لایا فیر رانے زیب حساب، نشے نالوں تے حقہ ای نواب، سگرٹاں نالوں تے حقہ ای نواب۔ لو جی، 60 کلو بھار دی ٹیم، دوویں ٹیماں آ گئیاں گراؤنڈ وچالے، میچ شروع ہون جا رہیا۔ تے درشکاں اگے اپیل آ کہ بیٹھ کے میچ دا مزہ خراب نہ کریو، میچ دا آنند ماریو۔ بہت مہربانی ہوئے گی۔ کوئی بندہ وائلیشن نہ کرے، کوئی بندہ گراؤنڈ دے وچ آ کے پلیئراں دے نال یا کسے ریفری دے نال بدتمیزی کرن دی کوشش نہ کریو، بڑی مہربانی ہوئے گی۔ استاد جی، میچ شروع کراؤ۔ کہ محلے دے بالاں نالوں کالا سی میں، لال کہہ کے آواز ماں ماردی سی۔ میرے کھیسے سی رومال رکھدی، نک پونجھدی وال سواردی سی۔ تے دن منگل دا بڑا سی یاد اوہنوں، کہ دن منگل دا بڑا سی یاد اوہنوں، کدی آنڈے کدی مرچاں واردی سی۔ مری ماں تے یارو پتہ لگا، بڑی نعمت پروردگار دی سی۔ مری ماں تے یارو پتہ لگا، بڑی نعمت پروردگار دی سی۔ عامر مہر، او لو you ہو گیا عامر مہر۔ ہاں جی استاد جی، میچ شروع کراؤ۔ بھائی نمبراں والی کاپی آ میرے کول بھائی استاد جی، آہ دیکھو۔ آہ نمبراں والی کاپی تے آہ پینسل میرے کول آ بھائی، لے لو۔ قاسم بھائی، آہ نمبر لکھن واسطے۔ آ لو تسیں لکھ۔ شو میچ ای آ کہ میچ آ؟ آ لے لے، لے لے۔ لو جی، پہلی کبڈی پے گئی۔ بودی کہندے کھیڈ میدان دے وچ کبڈی پاؤندا ہویا، کبڈی لبھدا ہویا۔ اوہ لو ماریا ٹچ، اوہ چک لئی کھچ کہندے منڈے نے۔ بھائی، تھوڑا سائیڈ نوں ہویو بھائی، تھوڑا سائیڈ نوں ہویو، بڑی مہربانی۔ ایتھے بہہ کے لے لے یار۔ بھائی، دوواں ٹیماں دا کوئی نمائندہ ہیگا وا 60 کلو بھار دے، تے ایہناں کھلاڑیاں دے، ایہناں سٹاراں دے ناں دسی جاؤ تاکہ اسیں بول سکیے۔ وسیم چیتا کبڈی واسطے تیار بر تیار۔ وسیم چیتے دی پائی ہوئی کبڈی۔ اگے چار کندھاں، چاروں تیار۔ دیکھو کنوں ہوندی ٹکر، کیہدے نال ہوندا ٹچ، ہویا ٹچ۔ باجوہ کہندے لگ گیا وسیم چیتے نوں۔ ایہنوں تے گھوڑیاں نئیں لگدیاں، توں کتھے پھڑے گا؟ نمبر وسیم چیتے دے کھاتے، لکھاں پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی واسطے چھوٹا چشتی، جیہنوں میں کدی کدی کہندا ہوندا چشتی دی لت آ۔ ہاں جی، نواں لاہور تے بھٹہ، دوواں ٹیماں اگے گزارش ہے کہ جلدی جلدی کٹاں کر کے گراؤنڈ وچ آ جاؤ۔ اودھر چشتی نے مار لیا ٹچ، اوہ ویکھو سامنا ہو گیا۔ وڈے کاکے جٹ دا شاگرد، نمبر ریڈر دے کھاتے، لکھاں پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی واسطے فیر تیار بر تیار زین سیال، زین سیال دی پائی ہوئی کبڈی، کھلار لئیاں باہاں، ماریا ٹچ، سفیان لگا۔ آئے ہائے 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 ہائے۔ نہ بھئی، زیادتی نہیں کرنی۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر زین سیال دے کھاتے۔ اگلی کبڈی واسطے فیر نواں نکور کھلاڑی کبڈی دا، کبڈی کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ، ایس سمیں سجیا ہویا میلہ کبڈی دا۔ باجی ہاں جی، نماز ہو رہی ہے بھائی، 2 منٹ بند کرن لگے آں اناؤنس۔ کبڈی واسطے، کبڈی کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ، ایس سمیں سجیا ہویا میلہ۔ او ماریا ٹچ، کہندا ہٹ پچھاں ہٹ، ایہنوں جگ جاندا بھائی، ایہنوں جگ جاندا۔ ہیلو بھائی، نواں لاہور 343 بھٹھہ نواب دا۔ دوواں ٹیماں اگے ریکویسٹ ہے کہ جلدی جلدی کٹاں کر کے گراؤنڈ وچالے آ جاؤ۔ ایس توں اگلا میچ اوہ ہوئے گا اور جدوں ٹیماں گراؤنڈ چ آ گئیاں تاں استاد ادریس بٹ صاحب کہہ رہے نیں کہ آہ میچ اودوں ہی روک دتا جائے گا۔ ہو رہیا، اگلیاں ٹیماں جدوں گراؤنڈ چ آ گئیاں، اودوں ہی روک دتا جائے گا۔ تے جلدی جلدی کٹاں کر کے گراؤنڈ چ آ جاؤ، بڑی مہربانی۔ Hello, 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 hello. ہن آواز آئی؟ ہوندا؟ کہ علی علی پکاردا جگ سارا، علی کہن دا مینوں نہیں ول آیا۔ جیہنوں ول آیا اوہ ولی ہویا، علی لے کے رحمت دی چھل آیا۔ علی چھل جان تاں ہوئی تاں سی، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، جیویں جیہڑا علی دے چل آیا۔ چل وی کبڈی پاؤن واسطے تیار بر تیار آ۔ پتلا جیہا سریر آ، اگے چار کندھاں، چار جاپھی، چار ویری آ۔ کناں ہوندی آ ٹکر آ؟ کنی والا، کنی والا، اوہ کبڈی تیار بر تیار آ، کیہدے نال ہوندی آ ٹکر آ؟ اوہ کنی والے نے چھیڑ لیا پر پونڈ، پونڈ، پونڈ سوار۔ Hello, hello, hello. میں یاد کردا ہوندا وچ وچ ایہہ۔ آ گیا بولن والا۔ کتھے آ گئے؟ ہیلو۔ وعلیکم السلام۔ میں ایتھے آں اوپر۔ کہ لگا جپھا تے پڑ وچ شور ہویا، پے گئی آسے پاسے دہائی یارو۔ جاپھی کہندا میں نمبر نہیں لین دینا، لا لے زور جنا وی ساہی یارو، لا لے زور جنا وی ساہی یارو۔ کبڈی پاؤن واسطے چھوٹا چشتی، ہو گئی ٹکر، پھڑ لیا گٹ، وج گئی قینچی، بھر لیا لت منڈے نے، بنائی ہوئی پکڑ، کرتے چکے جام، بلے بلے ہوندی ہوئی کبڈی دی۔ اک واری تاڑی مار دیو میرے ویرو، نمبر ایہدے دے کھاتے۔ لو جی، کبڈی دا بہت ہی تگڑا بلارا ساڈے ویر فخرے 348 جی دے مقبول پور بھائی ساڈے عمران بلو صاحب تشریف لے آئے نیں۔ اسیں ویلکم کردے ایہناں نوں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اور کبڈی بلارا کرن گے ساڈے بھائی عمران بلو صاحب۔ آہ پنڈ دا ہوندے نا سب جگہ تے۔ اس توں بعد نواں لاہور تے بھٹہ 70 کلو۔ ہاں، لکھیا، لکھیا۔ تے اتوں اس توں بعد 180 تے 61۔ ہاں، لکھیا ترتیب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان اور نہایت رحم والا ہے۔ شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ تیری بے نیازی تے بن خدایا، جے دیویں تے پتھراں چ گزار، جے پکڑیں تے یوسف جیہاں شہنشاہ نوں بھراواں دے ہتھوں سزا دے چھوڑینا۔ نہ روزے نہ لمیاں نمازاں توں خوش اے، تیری ذات نوں صاف نیتاں دی تھوڑ اے۔ کرم چا کریں تاں گناہگار ہور نوں توں پاکاں دے گھر چ پناہ دے چھوڑینا۔ کسی کو تاج سلطانی، کسی کو بیخ در در کی، میرے مالک تیری مرضی، جدھر چاہے اودھر کر دے۔ سارے دوستاں بزرگاں نوں، جنے میرے بھائی ایتھے پہنچے نیں، ساریاں نوں وی عمران بلو ولوں بئی السلام علیکم تے ساریاں ویراں نوں جی آیاں نوں کہنے آں جی۔ زین سیال ایس ودھ ہے میدان وچ، کبڈی کھیڈ میدان وچ پیا، ہتھ لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ ایس ٹائم چار ویر صاحب تک تے بالکل تیار نیں۔ پریس بہت تگڑا مار دتا منڈے نے۔ ایس ٹائم ویکھنا پئے گا، زین سیال ایس ٹائم میدان دے وچ بلے بلے کراندا لے گیا نوجوان۔ نوجوان ایس ٹائم بلے بلے کرا گیا۔ نمبر جیہڑا زین سیال دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ودھیا، ایس ٹائم ہلکا جیہا ٹچ ماریا، نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی سلطان ایس ٹائم پرویا کھیڈ میدان وچ پاؤندا کبڈی۔ سلطان پروئے دی کبڈی پے گئی۔ تگڑا ریڈر ایس ٹائم پھرتیلا۔ ایس ٹائم میدان دے وچ کنی والے نال ہوئی اے ٹکر۔ ایہ ٹچ ماریا بڑا خوبصورت۔ ایس ٹائم نمبر جیہڑا اے سلطان اپنے کھاتے نمبر جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ہائے ہائے ہائے، آئے گٹا پھڑ گیا، میرے خیال دے وچ چاندی لگ گیا۔ ہائے چاند چاندی ملک، ہائے۔ لے وی ایتھے گان کے نہیں اٹھی دا ہوندا، اوتھے گٹے نوں پوری جلندھری پوری اوتھے ہی قابو کرنا ای۔ استاد ادریس بٹ صاحب، خوش آمدید، جی آیاں نوں کہندے آں جی۔ ہاں جی، ماہر سعید صاحب ساڈے اس علاقے دے وچ بئی کبڈی نوں پورا بئی جیہڑا ترجیح دیندے نیں، ٹائم دیندے نیں تے ساڈے اس کبڈی دی خدمت کردے نیں۔ ساڈے ایہہ دوویں ویر گراؤنڈ دے وچ موجود نیں، ایہناں نوں خوش آمدید، جی آیاں نوں کہندے آں جی، استاد ادریس بٹ صاحب۔ ہاں جی، لو جی، ایدھروں نوجوان بلی لگ گیا بھٹی، ایس ٹائم میدان دے وچ۔ ہاں جی، لا گیا جپھا، سوہنا جپھا لا گیا۔ اگلی کبڈی کیہڑا پائے گا؟ ہاں جی۔ واہ، آہ کبڈی۔ ہاں، استاد جی ذرا ایہنوں وی تھاپڑا مار دیو، کیونکہ ایہہ نکا بچہ اے، بڑا گانہہ جائے گا، اللہ خیر کرے جے محنت کردا رہیا تے۔ لو جی، ایدھروں کبڈی دے اتے نوجوان اسد چوہان، ایس ٹائم قاسم دا بھتیجا، نوجوان نمبر بحال اپنے کھاتے نمبر جوڑدا ہویا۔ ہیلو، لو جی، ایدھروں وسیم بھٹی، ہائے، ڈاج مار کے، جھکانی مار کے نکل گیا۔ نمبر اپنے کھاتے، مقبول پور دے کھاتے نمبر جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ لو جی، اگلیاں ٹیماں اگے گزارش اے کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ اس توں بعد جیہڑا بھٹہ نواب نواں لاہور دے درمیان اس توں بعد میچ ہوئے گا۔ ایہناں دوواں ٹیماں اگے گزارش اے، جلدی جلدی آ جاؤ بھئی۔ نویں لاہور والے آ گئے گراؤنڈ دے وچ، شکریہ ادا کردے آں نویں لاہور والیاں دا وی، ٹائم تے اپنے وی ٹیم لے کے ان ہو گئے گراؤنڈ دے وچ۔ وی تاڑی مار دے، ہلا شیری دے دیو ایہناں ویراں نوں۔ ایس ٹائم اپنا پورا وقت دی پابندی کردے ہوئے گراؤنڈ دے وچ نویں لاہور والے آ گئے۔ بھٹہ نواب اگے گزارش اے، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ہاں جی، ساڈا ویر مہمان خصوصی جناب چودھری غلام مصطفیٰ سندھی صاحب۔ ہاں جی، آسن۔ ہاں جی، میاں اعظم بلا، ایہہ ساڈے بھئی اج دے مہمان خصوصی نیں۔ حسنین حاجی صاحب تے عابد حسین، ایہہ ساڈے مہمان خصوصی نیں جی۔ خوش آمدید، جی آیاں نوں جی ویراں نوں۔ میرے خیال چ ایتھے ہی آسے پاسے ویکھدے میں گراؤنڈ دے وچ، تھوڑی دیر بعد آ جان گے سٹیج تے ساڈے ویر رفیق بھٹی وی۔ ہاں جی، ساڈا مہمان خصوصی رفیق بھٹی صاحب۔ ہاں جی، ایہہ ساڈے اج دے مہمان خصوصی نیں۔ خوش آمدید، جی آیاں نوں سارے ویراں نوں۔ ہاں جی، جانی، رمضان جانی، ایہہ وی ساڈا مہمان خصوصی اے۔ لو، اسد نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی زین۔ لو جی، اک ماں ہے جنم دین والی، دوجی ماں ہے بولی پنجابی، تیجی ماں ہے کھیڈ کبڈی، یارو جانے ساڈی۔ اس لئی تے کھیڈن لئی ماں پت نوں چاواں دے نال پالدی اے، تاہیوں تاں ہن ماں کھیڈ کبڈی اولمپک والے چھالاں ماردی اے۔ ساڈی ماں کھیڈ کبڈی ایس ٹائم اولمپک والے چھالاں ماردی ہوئی کھیڈ کبڈی۔ نوجوان دا ایس ٹائم جثہ چھانواں سریر، نوجوان جھکیا، ہتھ لاؤن واسطے بالکل تیار، بلی بھٹی لگ گیا ای۔ ایس ٹائم تگڑا منڈا، ہائے ہائے ہائے۔ لو جی، تھوڑا جیہا سائیڈ تے ہو یار، تسی بوتیاں توں سائیڈ تے ہو کے کھلوو۔ جنے بھرا میرے وی فالتو بندے نیں، پچھانہہ ہو جاؤ۔ لو ایدھروں، ہاں جی، رحمان۔ جٹ ایس ٹائم کبڈی پاؤندا کھیڈ میدان دے وچ بھرمے جوسے والا کہ خطریاں نال کھیڈن دا جو شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو۔ راجے کھیلے مرد جو بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ بے خوف، بے دھڑک، ایس ٹائم چشتی دی کبڈی پے گئی صاحب چک ولوں، ڈولے تے بنھی دھمیٹڑی منڈے نے، تگڑا ریڈر ایس ٹائم چشتی کھیڈ میدان وچ ٹچ ماریا سجنو، آئے ہائے، آئے ہائے، مار جی ذرا پچھانہہ ہو جاؤ تھوڑا جیہا۔ ہاں جی، ریڈر دے نمبر کھاتے جوڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا۔ پتر ایدھر نوں ہو، ایتھے بہن دے منڈے نوں، ایدھر ہو۔ پراں ہو پتر۔ بھٹھے نواب والیو، جلدی جلدی گراؤنڈ دے وچ آیو۔ میاں شکیل صاحب خوش آمدید، سوہنا منڈا عدیل دا ویر میاں شکیل ایس ٹائم گراؤنڈ دے وچ بئی تگڑا جاپھی گراؤنڈ دے وچ آ گیا۔ ارسلان کوڈو وی آ گیا۔ سوہنی ٹیم نویں لاہور دی۔ ایدھروں نوجوان نے لک بھریا۔ ایس ٹائم ویکھنا پئے گا سلطان نوں، اوہنے کہیا وی اگے پٹ تے تھاپی ماری سی۔ بہرحال ایسا بھاجی پوری موڑی اوہ منڈے نے، سوہنا نمبر جوڑیا، پٹ تے تھاپی ماری، جپھا لا دتا نوجوان نے۔ ایدھروں وی میرے خیال دے وچ اسد لگ گیا۔ آئے ہائے، نوجوان طیب، طیب لگ گیا، طیب۔ ایس ٹائم پہلے ہتھ میرے خیال جپھا لایا، پہلے ہتھ ہی لگ گیا تے پہلے ہتھ ہی جپھا۔ نوجوان دا سوہنا جپھا ایس ٹائم یقینی بن گیا۔ نمبر جیہڑا جاپھی دے کھاتے، ہاں جی، نمبر طیب دے کھاتے جڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا طیب۔ ایدھروں اگلی کبڈی پاؤن واسطے زین سیال، زین سیال دی کبڈی وچ میدان جوانی نچدی۔ ہر گبھرو دا لوکو انداز دیکھو، ہر دل تے کردے نیں راج دیکھو۔ مار مار جاجاں اے درد ہلا دیندے، جد ہنے توں کردے نیں آغاز دیکھو۔ زین سیال سوہنا پریس ماردا منڈا ایس ٹائم کھڈا کے پورا آؤندا ہویا۔ ٹائم وی 30 سیکنڈ دا سماں آ، لا لا کے پراں کردا ہویا میدان دے وچ۔ نمبر بھئی آخری سیکنڈ دے وچ نمبر جاپھی دے کھاتے جڑ گیا۔ ہاں جی، اعلان سن لو ساریاں ٹیماں والے اک واری۔ ولیج سسٹم ایہہ ٹورنامنٹ، دو دو کھلاڑی اوپن نیں۔ ایہدے وچ کوئی بندہ رولا نہ پائے۔ ایہہ باہر دا بندہ جیہڑا فالتو ہویا، اوہ آئی چاند، آئے کرے آ جی چشتی، چاند، چشتی، چاند۔ لو، نمبر جیہڑا چشتی دے نمبر کھاتے جڑدا ہویا، نمبر چشتی دا۔ اگلی کبڈی پاؤن واسطے آئی آ منڈا گیا امر ملک دا ویر نبیل ملک۔ ایس ٹائم میدان دے وچ ٹچ ماریا آپ۔ ہاں جی، جاپھی نے ٹچ کیتا، نمبر جیہڑا ہے، ہاں جی، نبیل ملک، دین محمد ملک دا صاحبزادہ نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ بھٹھے نواب والیو، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ لو، اسد، اسد، تگڑے نمبر منڈا، ہولی ہولی بئی ہولی۔ ایس ٹائم میدان دے وچ نمبر اپنے کھاتے جوڑدا ہویا، سوہنا نمبر جوڑیا بئی۔ قاسم وی اپنے بھتیجے دے خوش ہو کے تاڑیاں ماردا ہویا۔ ایس ٹائم سوہنا منڈا کھیڈدا پیا۔ ہاں جی، اسد چوہان، ایدھروں سلطان، ہاں جی، سلطان پروئے دی کبڈی۔ ایس ٹائم میدان وچ گٹ پھڑیا، آ گھگا یاد کرا دتا ای، سوہنا گٹ پھڑیا منڈے نے، پر ہن ویکھنا پئے گا۔ سلطان پرویا، ایس ٹائم نمبر جیہڑا جاپھی دے نمبر کھاتے جڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا جاپھی، اپنے کھاتے چ نمبر جوڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے، ہاں جی، ساڈے نال ساڈا ویر، ہاں جی، موجود ہے جی، میاں اصغر صاحب ساڈے نال ساتھ دین گے جی۔ ہاں جی، لو جی، ایدھروں نوجوان طیب، آئے ہائے، لمیاں باہواں، بہرحال کوشش وی کرنی پینی، تھوڑا جیہا دوڑ ودھاؤ وی اپنی، جے کھیڈنا کامیاب تے۔ ایدھروں بئی، ہاں جی، رحمان دی کبڈی، ہاں جی، رحمان جٹ دی کبڈی۔ ایس ٹائم میدان دے وچ سوہنی ریڈ پاؤندا منڈا، ایس ٹائم جھکیا ہتھ لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ 24 رن وچوں دو اکٹھے، اوہناں دا بھارا بندہ تے اکٹھے پے جاندے آ۔ بہرحال نمبر جیہڑا، ہاں جی، رحمان جٹ دے نمبر کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی چشتی پاؤندا ہے کھیڈ میدان وچ، صاحب چک دی دھرتی دا تگڑا منڈا محنت کردا۔ ایس ٹائم نوجوان نے کبڈی پا دتی، مقبول پور دے چار ویر بالکل تیار۔ ہاں جی، ایدھروں بئی چاند، ایدھروں اسد، اسد نال مقابلہ چلدا ہویا ایس ٹائم میدان دے وچ۔ بلے بلے، ہائے ہائے، جھکانی گاجاں، ایتھے وی پورے قدم رلنے چاہیدے نیں جاپھی دے، فیر جا کے جپھا ہوندا بئی سوہنے پلیئر نوں۔ ایس ٹائم میدان دے وچ اسد چوہان، ہائے ہائے، کندھیاں دے کول مقابلہ۔ ہاں جی، نمبر جیہڑا چشتی اپنے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے زین سیال دی کبڈی پے گئی۔ ہاں جی، زین سیال کبڈی وچ سرگودھا ساہیوال دے وچ ہے کھیڈ ہوندی۔ ٹوبہ ٹیک سنگھ وچ پوری چرچ ہوندی۔ راولپنڈی، ملتان تے لاہور اندر چرچے ہوندے نیں ایہدے گھر گھر نیں جی۔ ریڈاں پیندیاں ننکانہ صاحب تے قصور اندر۔ اندر، جہان یارا، او پنجاب اندر۔ فیصل آباد کبڈی دا گھر ہے جی۔ ایہہ ٹائم میدان دے وچ نوجوان دی کبڈی پے گئی، کھیڈ میدان دے وچ جھکیا، ہتھ لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ اگوں استاد ادریس بٹ تے ببر شیر تیار بر تیار، چار ویر بالکل تیار نیں۔ چونہہ دے وچوں بھٹھے والیو آ جاؤ، تہاڈی مہربانی، بھٹھے والیو آ جاؤ بھائی۔ ہاں جی، نمبر کیہدا؟ مار سہی صاحب، نمبر ریڈر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی، ہاں جی، نبیل دی کبڈی پے گئی۔ عامر ملک دا چھوٹا ویر، ایہہ نبیل ہی کبڈی پاؤندا۔ ایہہ ٹائم پورا پھرتیلا، ایہہ ٹائم ویکھو بئی دو کٹھے لا کے ویکھنا پئے گا۔ استاد اشتیاق، ہاں جی، عاشق دا اشارہ کہ نمبر جیہڑا ریڈر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ایہہ ٹائم میدان دے وچ ویکھو بئی، ویکھو چپا چپا چرخا چلدا ہویا۔ آہ کنی تے لگا منڈا ودھ کے، بلی بھٹی لگ گئی۔ ہائے ہائے، تگڑا منڈا بنے گا، اللہ خیر کرے تے۔ نوجوان ایہہ ٹائم پوری تکنیک دا مالک۔ ویکھو بئی ویکھو ذرا، اوس حساب نال زور جیہڑا نا اپنا کریو جے کہ کسے ویر دے سٹ پٹ نہ لگے۔ تے ایہہ استاد نیں اپنے منڈے وی چنڈے نیں، ایہہ شک کوئی نہیں۔ تے اللہ پاک حیاتی کرے ایہناں کھلاڑیاں نوں، سوہنا کھیڈدے وی نظر آؤندے وی ماواں دے پتر۔ بھٹھے والیو آ جاؤ بھائی، مقبول پور والیو، ایہناں دے مگر ہووو، اک ادھا بندہ بئی کٹاں کرا کے تے جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ نویں لاہور دی ٹیم گراؤنڈ دے وچ آ گئی۔ سلطان پرویا، ایہہ تاں میدان دے وچ جٹ، ہاں جی، میدان دے وچ کبڈی پاؤندا۔ آئے ہائے، پراں ہو جا وی، پراں ہو جا۔ ایہہ ٹائم نوجوان نے پوری دلیری دے نال، ہاں جی، ٹائم ختم، ٹائم ختم ہو گیا وی۔ جیہڑا ٹچ، جیہڑا 8-7 سیکنڈاں دے وچ ٹچ بندہ مار لیندا نا، اوہ بندہ ہی کامیاب ہوندا۔ بہرحال ویکھیا کرو، ایہناں سیکنڈاں توں اتے ٹچ نہ ہووے۔ جنا سوہنا ٹچ ہوئے گا، اونی سوہنی کبڈی ہوئے گی۔ ایس ٹائم زین سیال دی کبڈی پا کے کھیڈ میدان دے وچ زین سیال۔ آہ ریفری دی وی سن لو، وسل مارن ڈیا، کھلو جاؤ۔ ریڈر دے نمبر، مٹھی پھڑی جی۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ایہہ تاں میدان دے وچ ویکھو بئی کہ کبڈی کھیڈ دے چار سلیقے، پھرتی دا دلیری زور، جیہنوں چاروں آ گئے یارو، اوہ بن گیا کلیری مور۔ بن ہیرا وچ دنیا چمکے، جاندا اڈیاں نال پتاسے بھور۔ وچھو والیاں، اوہدی لکھ جتنوں توں بعد وی اوہ کسے دے ہتھ نہ آؤنی ڈور۔ ایہہ تاں میدان دے وچ رحمان جٹ، آئے ہائے۔ رحمان وی دوڑ تیری کوئی نہیں، جان جنی مرضی ہووے، جنا چر کبڈی دے وچ دوڑنا نہ ہووے، اونا چر بندہ کامیاب نہیں۔ دوڑ پوری کر اپنی، پریکٹس پوری۔ ایہہ ٹائم میدان دے وچ نوجوان، ایہہ ٹائم لگا وی چاند ملک، آئے ہائے، آئے ہائے ہائے، جا اے چاند، آئے ہائے، چاند، سوہنا منڈا جاپھی، تگڑا منڈا جاپھی۔ ایہہ ٹائم آئے ہائے، انگل کھڑی کر کے دسی وی جپھا لایا۔ نوجوان نے پورا وی دسیا بئی دو پیالے ودھ پیتے نیں۔ ہاں جی، لو جی، ایدھروں نوجوان دی کبڈی پے گئی کھیڈ میدان دے وچ۔ ہاں جی، لو جی، لگدا میرے خیال نبیل نوں، ملک نوں پہلا جپھا ہوئے گا۔ ایہہ ٹائم میدان دے وچ نوجوان ایہہ ٹائم اپنے آپ نوں چھڈاؤن دی کردا کوشش۔ ویکھو، ایہہ ٹائم لت پھڑی، وج گئی قینچی۔ میدان دے وچ سجے کھبے ہوندیاں ہویاں اپنے آپ نوں چھڈاؤن دی کوشش۔ 30 سیکنڈ دا سماں بیت گیا۔ ہاں جی، سماں چنگے سمیں دے انتظار دے وچ سماں ہے بیت جاندا، نہ ہی رکیا نہ ہی رکنا۔ سماں ہے بدل تریت جاندا، کدے ہساؤندا ہے، کدے رواؤندا ہے۔ بھیت سمیں دا سمجھ نہیں آؤندا۔ بھٹھے آلیو، اوئے آ جاؤ بھراؤ، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اس طرح مقبول پور ون کر گئے جی، 43-32۔ لو جی، جاوید کالا، قاسم، ہاں جی، ایدھروں رمضان بٹ، ایدھروں زلفی، سوہنی کوشش کیتی منڈیاں نے۔ ایہہ ٹائم میدان دے وچ میلہ سجا دتا کبڈی دا مقبول پور دی دھرتی دے اتے۔ تے اکمل فوجی، علی نواز، میاں طیب، سوہنی منڈیاں نے کوشش کیتی ایس ایونٹ نوں کراؤن واسطے، اپنا پورا زور ماریا۔ تے ایہہ ٹائم ایہہ کبڈی جیہڑی اے مقبول پور دی کرا رہے ساڈے ویر، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے آں جی۔ ہاں جی، بھالو گجر، 360 لدھیانے والا، خوش آمدید جی آیاں نوں کہندے آں جی ویر نوں۔ لو، بھٹھے والیو آ جاؤ یار، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بھٹھے والیو، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اس طرح تے بندہ کینیڈا چوں ہو کے آوے تے انتظار کراؤندا، چلو اوہناں دا انتظار من لیندے آں، تہاڈا اجے کسے نہیں مننا۔ فٹافٹ آ جاؤ، بڑی محنت کرنی پینی اے۔ اوسے ویلے دوسریاں دا کر۔ او بٹ، او وزن آلو، او وزن آلو۔ حاجی حسنین، ہور؟ ہاں جی۔ آ نام بولنا جی۔ عتیق بھٹھے والا، ساڈا ویر، خوش آمدید جی آیاں نوں۔ ہاں جی، رمضان جانی ساڈا اج دا ویر مہمان خصوصی اے، رمضان جانی ملک۔ اوہناں دے نال وی استاد ادریس بٹ صاحب، مٹھو سندھی، اوہناں دے نال میاں اعظم بلا، یاسین پرویا، منظور عباس پرویا صاحب، ہاں جی، شہزاد انور صاحب، رفیق بھٹی صاحب، میاں عابد علی صاحب، حاجی حسنین صاحب، ایہہ ساڈے اج دے مہمان خصوصی نیں جی۔ ایہناں دا وی شکریہ ادا کراں گے جی پورا، بئی ایہناں اس ایونٹ واسطے اپنا پورا تعاون کیتا، اس کمیٹی نے پورا ودھ چڑھ کے کوشش کیتی اے۔ ساڈے اس بھراواں دا ساریاں دا شکریہ ادا کردے آں۔ بھٹھے والو، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 70 کلو توں زیادہ، اوہدا ویٹ کرائیو، ساریاں نوں کی اوتھے تولی پھرنا ہوندا، نکے وی تے۔ ہاں جی، جیہڑے بندے دا نا محسوس ہوندا نا بئی وزن زیادہ اے، اوہدا کرا لو۔ باقی یار آؤندے ہو جی، پتہ لگن ڈیا منڈیاں دا۔ ہاں جی، تے وزن کراؤ اپنا۔ بھٹھے والیو، جلدی جلدی گراؤنڈ دے وچ۔ آ گئے نیں بئی، آ گئے نیں۔ ہاں جی، جانی لایا بئی اپنی ٹیم۔ ہاں جی، بھٹھے نواب دی ٹیم آ گئی گراؤنڈ دے وچ۔ تاڑی مار دیو جی تاڑی۔ ایس ٹائم میدان دے وچ بھٹھے نواب دی ٹیم آ گئی۔ ایہہ ولیج سسٹم the tournament اے جی۔ ایہدے وچ دو دو کھلاڑی اوپن ہونے نیں، دو کھلاڑی اوپن ہون گے تے ولیج سسٹم ٹورنامنٹ اے جی۔ ہے سماں بڑا بلوان، سمیں دی قدر کرو۔ ایہہ چلدا تیز رفتار، سمیں دی نبض پھڑو۔ سمیں نال ہی کیتے چنگے لگدے کم سب نوں۔ جو کھنجھ گئے سمیں توں غلطی نال، اوہ دیندے دوش رب نوں۔ ماڑا سماں نہ آوے کسے تے، کرو دعاواں ایہہ سچیاں۔ سماں کرے برباد بندے نوں، سماں کرے ترقیاں۔ چنگے سمیں دے انتظار دے وچ سماں ہے بیت جاندا، نہ ہی رکیا نہ ہی رکنا۔ سماں ہے بدل طریق جاندا، کدے ہساؤندا کدے رواؤندا۔ بھیت سمیں دا سمجھ نہیں آؤندا، راجے کھیلے ترنا پیندا۔ انت سماں جد سر تے آؤندا۔ سماں بلوان اے تے کبڈی مہان اے۔ بئی جیہڑے جیہڑے ویر تے شک وی سماں بہت گھٹ اے، ایہناں دا وزن کراؤ، جلدی جلدی میچ شروع کراؤ جی۔ مہربانی۔ میاں اصغر صاحب جی گل کرن گے۔ کہندا میری اکھ۔ اچھا جی۔ بھٹھے والے کوئی وی نہیں سکدے۔ ہاں جی، جس پلیئر تے، جس سٹار تے تہانوں شک آ وی ایہدا ویٹ زیادہ ہونا، اوہدا وزن کروا لو۔ بائی the وے، اوداں بغیر شک توں وزن کراؤن دا کوئی فائدہ نہیں۔ ویسے پتہ لگ ہی جاندا ویکھ کے کنا کو وزن زیادہ آ، کڈا کو بھارا بندہ۔ باقی گل سمیں دی آ، سماں آپ ہی دس دیندا۔ کہ جب تک تن دے تانی وچ، تب تک گل کہانی وچ، ویلا آپے ہی دس دیندا اے کون کنے پانی وچ، ویلا آپے ہی دس دیندا اے کون کنے پانی وچ۔ ایس ٹائم سجیا ہے میلہ کبڈی دا، 348 جیندے مقبول دی دھرتی تے۔ اور سارے درشکاں نوں اسیں ویلکم کردے آں جیہڑے کبڈی دا آنند مانن واسطے آئے آ، اپنا قیمتی وقت کڈھ کے۔ اسیں ساریاں نوں ویلکم کردے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ ساڈے گراؤنڈ دی بنے زینت، ساڈے بھائی کبڈی بلارا عمران بلو صاحب، 348 چیمبے مقبول پور والے، اور اس ٹورنامنٹ نوں آرگنائز کر رہے نیں استاد فرید بٹ صاحب، اوہناں نوں اسیں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ اودھر ہی آ۔ کدوں کھیڈے نیں؟ آؤ ویکھاں۔ اچھا، اچھا۔ اوہ کمیٹی نوں کھیڈنا۔ ہاں جی، ہاں جی، ہاں جی، ہاں جی۔ اور ساڈے اج دے مکھ مہمان مٹھو سندھی صاحب، میاں اعظم صاحب، یاسین پرویا صاحب اور چوہدری منظور عباس پرویا صاحب، شہزاد انور صاحب، رفیق بھٹی صاحب، میاں عابد علی اور حاجی حسنین صاحب، اسیں ایہناں نوں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ 282 اگلے مہینے دی 11، 12 تریک نوں نا استاد عابد دے پنڈ 65 کلو دا میچ ہے، جیہنے جیہنے۔ کیہڑا پنڈ؟ 282۔ جیہنے جیہنے ٹیم کھیڈنی استاد عابد۔ کنی تریک نوں؟ 11، 12، 13 نوں اگلے مہینے دی۔ آ چٹو بٹ نوں گل۔ 82؟ ہاں، 282۔ تہاڈا نام کی آ؟ استاد عابد دی ٹیم۔ ہاں، عابد دی ٹیم، ٹھیک آ۔ لو جی، اگلے مہینے دی 11، 12 تریک نوں 82 دی دھرتی تے ٹورنامنٹ دا آغاز ہون جا رہیا اور بہت وڈا تگڑا میلہ کبڈی دا ہوئے گا۔ استاد بھائی سعید اوہناں نال رابطہ کرو جیہنے ٹیم لے کے آؤنا اوتھے 82 دی دھرتی تے۔ بھائی ذوالفقار، اک دفعہ گل سنیو۔ ہاں جی۔ کیہڑا بٹ؟ چٹو بٹ۔ اوہدا سدھا ناں کوئی نہیں؟ چٹو ہے، اوہ جاپھی ہے، اوہدا ہے چٹو۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا۔ چٹو بٹ نورپور والا ساڈے گراؤنڈ دی بنے زینت، اسیں ویلکم کردے ایہناں نوں، ست بسم اللہ، جی آیاں نوں، کھلے متھے کھلیاں باہاں۔ Welcome, welcome, ست بسم اللہ، جی آیاں نوں، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ اور ساڈے گراؤنڈ دی بنے زینت کبڈی ٹیم دے کوچ 343 جی دے پٹھا نواب دا بھائی وسیم صاحب، جنہاں دی اوہ لت نوں تھوڑا جیہا مسئلہ بنیا، سارے درشکاں اگے اپیل آ کہ ایہناں واسطے دعا کریو، اللہ پاک ایہناں نوں صحت یاب کرے۔ ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ تے اوہ واہوا دن ہو گئے خراب سی، اج کل فیر میں ڈگ پیا بھین چو گوڈا تھلے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ میں اوہدے اوہ ویکھیا۔ ایتھے بہن دیو یار، ایتھے نال بٹھا لو۔ ایتھے آ۔ میں تے ہن پٹی کرا کے آیا اوتھوں۔ ایتھے آ۔ میں وچ ہی کھلونا، ایتھے بیٹھے آں۔ لال بھالو جیہڑا ہی کرنا نا۔ ہیلو، ہیلو۔ اوہ مینوں یاد ہو گیا۔ آہ جیہڑا اوتھے جیہڑے رول شرطاں میں وعدے نیں، نام نوم۔ ہاں جی، 360 گاہ بے تحصیل ضلع ساڈے بئی ویر ٹورنامنٹ کرا رہے نیں۔ ہاں جی، شفقت رسول گجر صاحب، بابا تنویر گجر صاحب، ماسٹر شاہد، ماسٹر شاہد صاحب، میاں ارسلان شانی صاحب، ہاں جی، بلال بھالو گجر صاحب، ہاں جی، اوہناں دے نال بئی ایہہ میاں فاروق صاحب۔ پہلا انعام ہوئے گا جی 2.5 لکھ روپیہ تے دوسرا انعام ہوئے گا 1,30,000 روپیہ۔ لو جی، 75 کلو بھار دا ٹورنامنٹ ہو رہیا جی۔ ہاں جی، 360 وچ۔ لو جی، ایہہ، ہاں جی، 25، 26 تے 27 اکتوبر۔ لو جی، نوٹ کر لو سارے ویر، 75 کلو بھار دا ایہہ ٹورنامنٹ ہو رہیا تے جیہدا انعام پاکستان دی تاریخ دے وچ اج تیکر نہیں میں سنیا کہ 2.5 لکھ روپیہ کسے نے ٹورنامنٹ دا اس بھار دا انعام رکھیا ہوئے۔ بئی ایہہ شاباش اس کمیٹی نوں تے ایہناں دے مہماناں نوں بئی، جنہاں بئی ایہہ انعام رکھیا 75 کلو بھار دا۔ تن کھلاڑیاں نوں موٹر سائیکل انعام وی مان سنمان کیتا جائے گا جی۔ ہاں جی، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے آں جی۔ ہاں جی، بلال بھالو گجر صاحب۔ ہاں جی، زلفی، آ لے جا بھئی اپنا میں، ہاں جی۔ آہ تھلے پئی جے۔ ہاں؟ ایسے ہاف دے وچ 61 تے 180 مونگی بنگلہ وچ کپڑے لا۔ ایہہ کتھوں لبھی اے؟ 361 آ جیہڑا، ہاں۔ 180 مونگی بنگلہ۔ ہاں جی، 180 مونگی بنگلہ تے 361۔ اس میچ دے ہاف سمیں دے وچ بئی ایہناں دوواں ٹیماں اگے گزارش اے کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جایو جے، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ ادھا میچ ہو جانا سی اگر آہ بھٹھے دی ٹیم لیٹ نہ کردی تے۔ تہاڈی مہربانی، وقت دی پابندی کرو، تھوڑا جیہا ٹائم نال آؤن دی کوشش کرو۔ ایہہ ٹائم میدان دے وچ سدھو، ایہہ ٹائم پاؤندا کبڈی۔ ہاں، میدان دے وچ۔ ہاں، بھٹھے لو۔ او ویر، اُراں آئیں یار۔ سال ہو گیا متھے نئیں لگا۔ تیرا سدھا نام کی اے؟ ارسلان سندھو۔ میں اگے ویکھ لیا۔ ایدھر ارسلان کوڈو وی گیا کبڈی پاؤن واسطے۔ افضل گجر واپڈا والے دا۔ ہاں جی، کاسی پنڈوری توں افضل گجر واپڈا والے دا شاگرد ارسلان سندھو، سوہنا نمبر جوڑیا ایدھروں بئی ارسلان کوڈو، ایدھروں وی ارسلان تے ایدھروں وی ارسلان۔ ایہہ ٹائم نمبر اپنے کھاتے جوڑدا ہویا، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ارسلان سندھو صاحب، اک اک نمائندہ اوراں بھیج دے تے اونا ای سوکھا ہوئے گا کم۔ ایدھروں وی نوجوان دی کبڈی پے گئی، ہائے پٹھی پے گئی میدان دے وچ۔ ہائے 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 ہائے، لگا ای، لگا ای، لگا ای۔ ایہہ تاں ماری، ماری، ماری۔ آئے ہائے، آئے ہائے، اج تے جنجواں ای بن گیا، باہر نمبر لے گیا۔ ریڈر اپنے کھاتے نمبر جوڑدا ہویا، سوہنا پوائنٹ جوڑیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ایس میدان وچ۔ رب سوہنے نوں کردا یاد، پہلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھیا اپنے کوٹے دی۔ ہر ہلکا ہلکا قدماں نال ودھدا ہویا کبڈی دا کھلاڑی۔ تے اک ماں ہے جنم دین والی، دوجی ماں ہے بولی پنجابی، تیجی ماں ہے کھیڈ کبڈی۔ یارو جانے ساڈی، ایس لئی تے کھیڈن لئی ماں پت وی چاواں دے نال پالدی اے، تائیوں ہن ماں کھیڈ کبڈی اولمپک والے چھالاں ماردی اے۔ ساڈی ماں کھیڈ کبڈی دے۔ ایدھروں بئی 2 نمبر لگا، استاد عاشق دا اشارہ ویکھنا پینا۔ نمبر دے دے استاد جی، نلکا نئیں لانا اے۔ منٹ مارو، منٹ مارو، منٹ مارو۔ آ ایتھے ایہہ رولا پے جانا، اوسے ویلے نمبر دیو۔ ہاں جی، ریفری دا کم اے نمبر اوسے ویلے دے دینا، وسل ودھ وجدی رہے دی۔ اک وسل مار کے نمبر اوسے ویلے دیو۔ میرا ایس ٹورنامنٹ دے بابے منشا بخاری رحمت اللہ علیہ دے ایسے گراؤنڈ دے وچ 2 گھنٹے ایس گل تے رولا پیا رہیا سی ٹورنامنٹ دے وچ۔ میچ 2 گھنٹے دے وچ ہویا سی، انٹرنیشنل میچ سی۔ تے ایہہ جیہڑا پوائنٹ جیہڑا لیٹ دین دی وجہ توں دوواں ٹیماں نے آکھیا بئی پتا نئیں، اک نے آکھیا میرا نمبر اے، دوسرے آکھیا میرا نمبر اے۔ بہرحال 2 گھنٹے میچ دے ایتھے تاریخ گواہ اے بئی، سارے بندیاں نوں پتا اے، 2 گھنٹے دے میچ ختم ہویا سی۔ ریفری صاحب، ریکویسٹ کردے، اوس ویلے میچ the number دے دیو۔ لو جی، ارسلان ایڈا ودھدا ہویا میدان دے وچ، ارسلان کوڈو دی کبڈی پے گئی۔ بھٹھے دے چار ویر بالکل تیار بر تیار۔ ہاں جی۔ لو جی، ریڈر the number. ہاں جی، میری تے اوہ کھلوتا جی ویرو، آہ اکھ چ سپرے پئی اے، تھوڑی جیہی 19-20 دا فرق پین ڈیا تے غلطی پلیئر the کوئی ناں مس ہو جاوے، ایسے توں کہیا بئی اک اک بندہ بھیجو۔ ہاں جی۔ ایدھروں بئی اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا تھا میدان دے وچ، جھکیا ہتھ لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ سوہنا ایس ٹائم ریڈر وی، ایدھروں وی آسا برانڈ، ہاں جی، برانڈ وی کنی تے کھلوتا اے میدان دے وچ۔ ہاں جی، شکیل، ہائے میاں شکیل، تگڑا جاپھی چھیڑ لیا ای بئی ایس ٹائم میدان دے وچ۔ بہرحال نمبر ریڈر دے نمبر کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا اے میدان دے وچ، ہلکے ہلکے قدماں نال ودھدا ہویا کبڈی دا کھلاڑی۔ کرے گا؟ نئیں، ٹھیک اے، نمبر دیکھ رہے آں۔ ہاں جی، ایدھروں وی کبڈی نوجوان دی، پہلا نمبر لے گیا سی۔ ایس کبڈی دے اُتے ویکھنا بئی کیہڑا نمبر، کیہڑا جاپھی ڈکدا اے۔ ایس ٹائم ویکھنا پئے گا، استاد عاشق دا اشارہ ویکھنا پینا۔ ہاں جی، دس دیو استاد جی۔ ہیلو۔ او جاپھیو، او جاندی کرو، اک بندہ دے گیا قسم، جاندی کرو۔ کوئی نئیں، گل رہن دیو، اگلی واری ڈک لیو، کیہڑا کوڈی مک گئی۔ مکاؤ رولا۔ او یار۔ اوسے ویلے نمبر دیو جیہڑا نا۔ ایہہ تہاڈے پنڈ والیاں نے۔ دوسرا کالا نہیں۔ چلو کوئی گل نہیں، چلو، چلو۔ توں گل مکایا کر توں کر۔ مہر جی جاندی کرو، فیر اجے بڑی لمی کوڈی اے تے اک دو کوڈی پئی اے، کوئی گل نہیں، جاندی کرو، ٹھیک اے، ہون دیو میچ۔ لو جی، ادھروں کبڈی پاؤن واسطے ارسلان سندھو۔ ایہہ ٹائم نوجوان پاؤندا اے کبڈی ہلکے ہلکے قدماں نال۔ ٹاپ the کبڈر ایس میدان دے وچ کبڈی پاؤندا۔ کھیڈ میدان دے وچ نیشنل لیول دا منڈا جے، ماڑا موٹا نہیں، بڑا تگڑا منڈا ریڈر۔ ایہہ ٹائم ارسلان سندھو دی کبڈی پے گئی۔ نوجوان ویکھنا پئے گا، اگے وی چار ویر بالکل تیار بر تیار۔ چونہہ دے وچوں کیہڑا نوجوان ڈکے گا؟ ایہہ ٹائم ٹاپ دے منڈے میاں شکیل، ٹچ ہویا کہ نہیں؟ استاد ادریس بٹ the اشارہ کہ نمبر جیہڑا اے ارسلان سندھو دے نمبر کھاتے جڑدا ہویا۔ ارسلان کوڈو کھیڈ میدان وچ پاؤندا کبڈی۔ ایہہ ٹائم میدان دے وچ ہلکے ہلکے قدماں نال ودھدا اے نوجوان۔ اگے چار ویر بالکل تیار بر تیار، بھٹھے نواب تے ببر شیر۔ ہاں جی جانی، ایہہ ٹائم میدان دے وچ آ جانی نے ٹچ ماریا، آئے ہائے، سعد گامی دا پتر لگا ای، ودھ کے کردا کوشش ارسلان نوں، بہرحال پوری تکنیک استاد گامی نے وی پورا تیار کیتا منڈا۔ بہرحال ارسلان کوڈو وی کسے توں گھٹ نہیں۔ ایہہ ٹائم پوری تسلی کرا کے منڈے دی ایہہ ٹائم نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ایہہ ٹائم میدان دے وچ، وچ میدان جوانی نچدی، ہر گبھرو دا لوکو ناز دیکھو، ہر دل تے کردے نیں تاں راج دیکھو، مار مار ڈاجاں ایہہ درد ہلا دیندے، جد ہنجاں توں کردے نیں آغاز دیکھو۔ آئے ہائے، بڑا تیز منڈا ای، آئے۔ بہرحال جعفری ریڈر۔ ہاں جی، منڈے پنڈ دا مولوی لقمان، ایہہ ٹائم نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ سوہنا ریڈر، اللہ پاک تیری حیاتی کرے بئی۔ پوری تکنیک استاد دا چنڈھیا منڈا مولوی لقمان اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے ایہہ وی لگدا اوپن پایا بھٹھے والیاں نے، تگڑا منڈا۔ پورے رلدے نیں۔ ایہہ ٹائم جھکانی مار کے منڈا گیا، بھجا گیا۔ لمی بھج دا مالک ایہہ ٹائم نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ ارسلان سندھو ایہہ ٹائم میدان دے وچ پاؤندا ہویا کبڈی۔ ٹاپ the reader ایہہ ٹائم میدان دے وچ۔ نویں لاہور دے چار ویر بالکل تیار بر تیار۔ چونہہ دے وچوں کیہڑا ایس ٹائم نویں لاہور دا منڈا ڈکے گا بئی؟ ایہہ ٹائم چونہہ دے وچوں اک، دو، تن نہیں، اسیں چار آں بھرا۔ میاں شکیل لگ گئی۔ ایہہ ٹائم نمبر جیہڑا ارسلان سندھو اپنے کھاتے نمبر جوڑدا ہویا۔ اگلی کبڈی ارسلان کوڈو، کوڈو دی کبڈی پے گئی۔ لو جی، نوجوان دی کبڈی پے گئی۔ ایہہ کم ریڈر دا، ریڈ پا دینی، کوشش کرنی اے نمبر لین دی جی۔ نمبر لینا ہوندا سامان نوں ہتھ لاؤنا، ایہہ گل نہیں اے کرن دے کہن دی جی۔ کھڑا ہو جا فیر جیہنوں تکنیک ہیگی، کھچ پٹ کے لتی پین دی جی۔ جانی ایہہ ٹائم استاد گامی دا پتر لگا ای، ایہہ ٹائم سپاں والے وانگوں ولیٹا ماریا منڈے نے۔ ہائے ہائے، نمبر جیہڑا ارسلان کوڈو اپنے کھاتے جوڑدا ہویا۔ ایہہ بڑا تگڑا منڈا جے، قد نہ ویکھو ایہدی کوڈی دی، گیم ویکھو۔ منڈے نے پورے لالے سیف اللہ دے وی کبڈیاں پا دتیاں نیں۔ ایڈا تگڑا ریڈر اے، ایڈا دلیر۔ تے کبڈی کھیڈدے چار سلیقے، پھرتی دا دلیری زور، جیہنوں چاروں آ گئے یارو، اوہ بن گیا کلیری مور۔ بن ہیرا وچ دنیا چمکے، جاندا انڈیاں نال پتاسے بھور۔ بچھو آنیاں اوہدی لکھ یتناں توں بعد وی کسے دے ہتھ نہ آؤنی ڈور۔ مولوی لقمان دے نمبر کھاتے جڑدا ہویا۔ ایہہ منڈے پنڈ دا ببر شیر نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ ٹھنڈے سبھاء نال کبڈی کھیڈدا۔ ایہہ منڈے دی اگر گل کریے، بڑا کوئی ناں دسے منڈے دوواں دا۔ ایہہ ٹائم ٹاپ دے منڈے کبڈی دا، ایہہ ٹائم ویکھو بئی، باہواں چ باہواں پا کے ڈکن دی کردا کوشش۔ ہائے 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 ہائے، ہنڈیا دے کول نمبر ریڈر دا، نمبر ریڈر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی ارسلان سندھو ودھدا اے ایس میدان دے وچ۔ ویکھو وی نوجوان دی کبڈی کے کر کے یاد خدا نوں ریڈر لیندے متھا ٹیک۔ اج ایہہ جاپھی پکڑ بنائی، لاندے ریڈر دی بریک۔ جتھے ریڈاں پیندیاں دھرتی چ پیندے شیک، اوہ ننگے پنڈے چمکدے، ساری دنیا لیندی ویکھ۔ ایڈ ارسلان سندھو۔ سندھو۔ لک دتا بئی منڈیا، ذرا ٹریننگ لگدا گھٹ اے۔ اس طرح وڈے پلیئر جیہڑے نیں لک نہیں دیندے۔ ایہہ ٹائم بہرحال کھیڈی کوئی نہیں اینی، بہرحال تجربہ گراؤنڈاں دے وچ ویکھ ویکھ کے ہو گیا بئی۔ ایہہ ٹائم میدان دے وچ دس دئی دا، اللہ پاک نے اینا کو ذہن دتا کہ کیہڑا منڈا کنے کو پانی چ کنے کو کبڈی کھیڈے گا۔ ایہہ ٹائم ایہناں دے وچوں انٹرنیشنل کیہڑا بنے گا، ایہہ سانوں پتہ ہوندا۔ اللہ پاک ایہناں دی حیاتی کرے۔ لو جی، ارسلان کونڈو آئے، آئی۔ ایہناں دا پیڑ وی پورا نظارے والا۔ سٹیٹس لا دئیں وی کونڈو آیا جیہڑا، سٹیٹس والا ہو گیا ای کم۔ آ پورا سٹیٹس لگے گا۔ ہاں جی، لو جی، مولوی لقمان دی کبڈی پے گئی کھیڈ میدان دے وچ۔ ٹھنڈے سبھا نال کھیڈن والا منڈا مولوی لقمان، اللہ پاک دی حیاتی کرے۔ پوری نگاہ پوری اے منڈے دا، پورا تجربہ اے تاں پوری تکنیک دے نال۔ ایہہ ٹائم ایہو جیہے بندے نوں بھاویں تن میچ لگاتار کھڈا لو، ایہو جیہا بندہ تھکدا نہیں، میں دعوے نال کہہ سکنا۔ جیویں اوہ کبڈی پا رہیا، اللہ پاک دی حیاتی کرے۔ مولوی لقمان، منڈے پنڈ والا ببر شیر، سوہنا ریڈر ایس میدان وچ سوہنی کبڈی پاؤندا۔ ایدھروں وی نوجوان دی کبڈی دے اتے آ ٹچ مارا، نمبر اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ نمبر جیہڑا ایس ٹائم نویں لاہور دے نمبر کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ارسلان سندھو۔ ہاف سماں ہو گیا جی، نمبر ہو گئے نیں جی تے 43 دے، 343 دے نمبر نیں 11 تے نویں لاہور دے نمبر نیں 9، 9 نمبر نیں۔ ہاں جی، لو جی، ماہر سہی صاحب، دو نمبراں دا کوئی فرق نہیں۔ منڈے ذرا تگڑے کرا لیو، میچ دا پورا نظارہ بنن والا۔ ایہہ تاں میچ فسواں میچ، فسویں ٹکر۔ 180 مونگی بنگلہ تے 61۔ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ، ہاف سمیں دا اعلان کیتا گیا سی۔ ایہناں اگے ریکویسٹ اے، گزارش اے کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 180 مونگی بنگلہ بامقابلہ 361۔ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ ہاف سمیں دا کہیا گیا سی، آ جاؤ بھائی میرے بھراؤ۔ جنے وی میرے ویر ایتھے بھئی موجود نیں، ساریاں دا شکریہ ادا کردے آں بھئی، جنہاں بھئی کبڈی واسطے، ایس ایونٹ واسطے اپنی کوشش کیتی۔ ہاں جی، زلفی صاحب، اودھروں بھئی اپنا رمضان بٹ، قاسم چوہان، بھئی جاوید کالا، استاد ادریس بٹ صاحب، ایہناں دی بدولت اکمل صاحب، میاں طیب، علی نواز پرویا صاحب، بھئی ایہناں ساریاں ویراں نے بھئی اکٹھ جوڑ کر کے بھئی ایہہ ایونٹ کرایا جا رہیا۔ ایہناں ویراں دا شکریہ ادا کردے آں۔ ویکھنا پئے گا کبڈی کیہدی اے جی۔ ایہہ ٹائم نوجوان دی کبڈی۔ ایہہ وی منڈے دی گل کریے جے تک کوئی جپھا نہیں لگیا۔ ہاں جی، ٹچ ماریا منڈے نے بڑا خوبصورت۔ ہاں جی، 5-7 منٹاں دے وچ، سکنٹاں دے وچ ہوئی ایہہ ٹچ مارن والا ببر شیر، سوہنی منڈے دی ریڈ۔ اور آہ منڈے ذرا اپنا ناں تھوڑا جیہا دس جا ذرا۔ کبڈی بڑی سوہنی، اللہ پاک تیری حیاتی کرے، سوہنی کبڈی کھیڈدا اے تاں اپنا ناں دس جا، بھائی سارے ویراں نال سانجھ کریے۔ لو جی، ایدھروں کبڈی ارسلان سندھو دی پے گئی۔ عمران جٹ، جانی جٹ، شہر شمیر والا ویر جی۔ ہاں جی، جانی جٹ دا بھائی عمران جٹ۔ سوہنی کبڈی منڈے دی، اللہ پاک دی حیاتی کرے۔ چنڈیا بھرا نے پورا، آ جانی نے پورا چنڈ کے گھلیا منڈا۔ ہاں ہاں، پوری کبڈی منڈے دی دسدی پئی ایس ٹائم گراؤنڈ دے وچ۔ ٹھنڈے سبھا نال کھیڈدا منڈا، سوہنی کبڈی ایس ٹائم عمران جٹ نمبر، سوہنے نمبر حاصل کیتے۔ لو جی، ایدھروں کبڈی دے اتے، ہائے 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 ہائے، بڑا تیز لگا۔ تیکر نہیں پھڑیا گیا، دھک کے آئے ہائے، پھڑ گیا بھئی، ویکھنا پئے گا۔ آئے اتوں ڈکن دی کوشش سی۔ آہ نمبر قیمتی، آہ نمبر قیمتی، قیمتی نمبر، قیمتی نمبر۔ تھوڑا جیہا کونڈو بھارا ہو گیا، دوڑ گھٹ گئی۔ ہاں جی، بس کر، بس کر، بس کر۔ ہائے، سوہنا نمبر جوڑیا منڈا۔ ذرا آہ ناں ذرا دس جی ماڑا جیہا، تیرے بندیاں نے تے دسیا کوئی نہ۔ تنزیب باجوہ آ گیا جی ناں اکاؤنٹ چ۔ تنزیب باجوہ، سوہنی منڈے دی کبڈی۔ رلدے نیں مولوی وسیم صاحب، سوہنا منڈا کھیڈدا، اللہ پاک حیاتی کرے، قدم پورے سائی۔ مولوی جے لگ کے پہلا جپھا ہوئے گا۔ ہاں جی، ویکھ لو جی، باہر، پیر باہر ہو گیا۔ ہاں جی، کوئی نہیں گل، کوئی گل نہیں، کوئی گل نہیں، پیر باہر ہو گیا، کوئی گل۔ مولوی لقمان، نمبر جیہڑا جاپھی دے نمبر کھاتے جڑدا ہویا، عمران جٹ، آ شاہ شمیر والا ببر شیر گیا ای۔ ویکھو، سوہنی کبڈی، پورا جاپھیاں نوں وقت پا دیندا منڈا ایس میدان دے وچ۔ ہاں جی، عمران جٹ، آ جانی جٹ دا بھائی۔ ہائے، میاں سمان دوڑ گھٹی اے، میاں سمان تھوڑا جیہا بھجنا پینا۔ 180 آلیو، او آ فٹافٹ گراؤنڈ دے وچ آ جاؤ۔ لؤ جی، ارسلان سندھو تگڑیاں کبڈیاں پاؤندا منڈا، ایس ٹائم نیشنل لیول the منڈا کھیڈدا کبڈی۔ ارسلان سندھو ایس ٹائم میدان دے وچ، تگڑی ریڈ۔ آئے ہائے، دوروں لت پھڑن دی کردا کوشش، ویکھنا پئے گا۔ آئے نویں لاہور دا وی پوری منڈے دی چڑھائی پوری اے۔ ایس ٹائم پورے قدم، پورے پورے قدم نال آ ایہدے رلدے۔ ایس ٹائم میدان دے وچ نمبر جیہڑا ارسلان سندھو اپنے کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ایس ٹائم میدان دے وچ ہلکے ہلکے قدماں نال ودھدا ہویا کبڈی دا کھلاڑی۔ ہائے ہائے، آسا برانڈ، ایہہ جاپھ لین توں گیا ریڈ تے، ایہہ جاپھی اے، پر ہلے ایس ٹائم اوہنے کہیا بئی میں ریڈ پاؤنا واں۔ ایہہ ہاں جی، برانڈ دا لقب دتا گیا کبڈی دے وچ۔ ہاں جی، ایہہ منڈا ٹاپ تنظیم باجوہ، آ تے بلے بلے کرائے گا۔ آئے ہائے، لے گیا نمبر۔ آئے آسا برانڈ، آئے، ایہہ سٹائل اے بئی ایہدا، غصہ نہیں کرنا ایہدا۔ آئے، ٹھیک اے، ٹھیک اے، گرمی نال بیمار رہیا پچھے جیہے تے تاں کر کے ہلیا، کوئی گل نہیں۔ ایہہ بھرا اے اپنا چھوٹا۔ ہاں جی، ایہہ اپنا پالے ہونی وی ساڈے ویر بیٹھے نیں باہر، اسمت ہونی سارے ساڈے ویر، ایہناں دا وی شکریہ ادا کردے آں۔ ہاں جی، مولوی لقمان دے نمبر کھاتے جڑدا ہویا، سوہنی ریڈ۔ عمران جٹ کبڈی پاؤن واسطے ودھدا ہویا۔ ایس ٹائم کلیم اللہ وانگوں منڈا کبڈی کھیڈدا، اللہ پاک ایہدی حیاتی کرے، باہر the tour لوائے رب ایہدا۔ ایس ٹائم میدان دے وچ ٹچ ماریا میاں سمان نوں۔ نمبر جیہڑا ایس ٹائم عمران جٹ دے شر شمیر والے دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے ارسلان سندھو ایس ٹائم میدان دے وچ ودھدا ہویا کہ سبھے دا فیل کرے لایا قینچی جو نہ رکدا۔ وڈھ کھانے جاپھیاں توں چھٹ کے اوہدا پالے ول بھکدا۔ نمبر لا نچدا اے تے گبھرو اے متوالا۔ لوکی کہندے آ گیا طوفان بن کے سندیپ اپنا جیہڑا کہ ارسلان سندھو۔ ایس ٹائم سوہنے منڈے دی ریڈ۔ ایس ٹائم پہلا جپھا ہوئے گا جے لگا میاں شکیل، میاں شکیل، حافظ دین دا ویر۔ ہائے ہائے، ویکھو ہائے ہائے، ایتھے لے گیا نمبر ارسلان سندھو، اپنے نمبر کھاتے جوڑ گیا۔ بھئی مقابلے دی اگر چس آ رہی اے نا، تے کچھاں چوں ہتھ کڈھ کے کوئی تاڑی مار دیو، تاڑی مارو تاڑی۔ ہائے ہائے، بڑا سوہنا مقابلہ چلدا ہویا، 14-16 دا مقابلہ۔ دو نمبر بھٹھے نواب دے اگے جا رہے۔ تہانوں صحت دیوے، تندرستی دیوے۔ تیاری کر لو، 2.5 مہینے رہ گئے میلے نوں۔ اللہ پاک خیر کرے۔ پہلا انعام 2.5 لکھ ہوئے گا۔ دوسرا پاک دے فضل و کرم نال 2 لکھ روپیہ۔ تیسرا انعام تہانوں پتہ 2-2 لکھ دی ٹیم بننی، 1.5 لکھ دی یا 2 لکھ دی یا جنے دی وی، ایہہ پروموٹراں تے سپانسراں تے ایہہ ڈیپینڈ کردا اے، جنے دی۔ گھوڑے دوڑدے نیں اپنیاں شرماں نوں، تگڑا ایونٹ ہوئے گا۔ اللہ پاک خیر خیریت نال اللہ پاک ٹورنامنٹ کامیاب کروائے بھئی۔ ہائے ہائے، نمبر ریڈر کے دسیا ستو پینے نیں توں جا کے۔ ہائے ہائے، ایہہ ایکشن، ایہہ کھیڈ میدان دے وچ اک جپھا لگا، منڈا ہمت نہیں ہاریا۔ ایہہ تاں میدان دے وچ کبڈی پاؤندا، مولوی لقمان دی کبڈی پے گئی۔ ماواں کرج کے دعاواں رب اگے۔ ہاں جی، ماواں کرج کے دعاواں رب اگے۔ ایہہ تاں میدان دے وچ نوجوان لگا ودھ کے کردا کوشش، بہرحال مولوی لقمان پورا استاد دا چنڈیا اپنے دا۔ ایہہ تاں میدان دے وچ اگلی کبڈی پاؤن واسطے عمران جٹ۔ میدان دے وچ نکھیڑے ہون دی گل ہووے گی کہ لانگاں پٹ پٹ ملی ہوندی اے گراؤنڈ کھلاڑیاں دی، باز نال ہوندی اے تاں شکاریاں دی۔ لوہے دی لٹھ ورگے تگڑے جسے یاراں دے، راجے کھیلے کھیڈن گبھرو پت پنجابیاں دے، راجے کھیلے کھیڈن گبھرو پت پنجابیاں دے۔ نہ بھئی بس، تینوں دسیا وی بڑا ٹھنڈے سبھا دا مالک۔ سوہنی کبڈی منڈے دی، عمران جٹ اپنے۔ ایہہ میدان دے وچ ارسلان سندھو دی کبڈی پے گئی۔ یار 180 والیو، گراؤنڈ دے وچ آ جاؤ یار، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ آ جاؤ، آ جاؤ میرا بھرا۔ جنے جنے جیہڑے نیں سیمی فائنل، جیہڑے نیں کوارٹر فائنل کلیئر کر دی، اگوں سیمی فائنل تے فیر فائنل وی کراؤنا۔ تہاڈی مہربانی ہوئے گی، 180 والیو جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ پانی دی بالٹی چک کے باہر رکھ دے۔ آہ پانی پراں ای کر دیو، ہاں کمیٹی آلیو۔ ایہناں نوں ودھ جدوں کسے نوں لوڑ ہووے تے لاگے بندہ بہاؤ۔ او مولوی، چھڈ کے، لت اگے تیری خراب اے، کوڈی پوا۔ آہو۔ نمبر دے دتا بھٹیاں۔ نمبر اجے کوئی نہیں ہویا، فیصلہ نہیں ہویا۔ پچھ لاں گے نمبر کدھر آ ایہہ، پچھ لے، پچھ اک دفعہ۔ نمبر۔ اوہ لائٹاں کتھے کیہڑیاں لگنیاں؟ لائٹاں گئیاں۔ ایہہ رولے دی وجہ توں ساڈے پنڈ والے بہتا نام نہیں رکھدے بئی۔ جے بہتا نام رکھ دتا نا تے ایہناں پلے تے ایہہ اینا کو رکھیا نام ایس توں بئی ایہہ کبڈی وی ہووے تے انجوائے وی۔ بلال سندھو دی کبڈی پے گئی دوبارہ۔ نمبر لکھیا تے نہیں ویر جی؟ ہاں جی، 16-17 دا مقابلہ۔ مولوی صاحب اک نمبر دا اگاں پچھاں جا رہیا وقاص بٹ، ادریس بٹ the صاحبزادہ۔ خوش آمدید، جی آیاں نوں کہندے آں ویر نوں۔ لو جی ارسلان سندھو، آئے ہائے، آ ٹک گیا، ٹک گیا، لے گیا نمبر۔ آئے میاں شکیل۔ لو جی تاڑی مار دے، کوڈی برابر۔ آ لے وی آسیا، بڑے پٹ تے تھاپی ماردا، ہلکی جاپھیاں وی ایکا کر لیا۔ چل آئے، ایتھے رکھ، ایتھے رکھ جانی۔ آ استاد گامی دا، ایتھے ماری ہاں ہن تھاپی، ایتھے رکھ۔ جانی لے گیا نمبر۔ ایتھے اے سٹائل نہ پوا لیو جی۔ او کوئی گل نہیں، پچھاں ہو جاؤ، کوئی گل نہیں بھرا۔ آ ٹھیک، ٹھیک۔ ایہہ سٹیٹس واسطے کرن ڈئے آسیا، ایہہ تیرے تے سٹیٹس لگ جانے۔ ہاں جی، نمبر جیہڑا جاپھی دا۔ دوویں ٹیماں اگے گزارش ہے، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 180 آ گراؤنڈ دے وچ آ جاؤ، کھاڑا ٹٹنا نہیں چاہیدا۔ آ جاؤ، آ جاؤ، گراؤنڈ دے وچ آ جاؤ میرا بھرا، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 17 نمبر بھٹھے نواب دے تے 17 نمبر نویں لاہور دے۔ اک نمبر دا اگاں پچھاں جا رہیا جی۔ تہاڈی بڑی مہربانی۔ عامر، اگاں ہو، منٹ مار کے لیا ٹیماں نوں۔ لیا، لیا، جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ کھل کے مارو تاڑی۔ ہاں جی۔ 361 بامقابلہ 100۔ گراؤنڈ دے وچ ایہناں ٹیماں اگے گزارش ہے کہ جلدی آ جاؤ، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ لو جی، اوہ دائرہ مارن لگے نیں۔ اوہ دائرے توں جیہڑا باہر نکلیا نا، اوہ 2 پوائنٹ دوسری ٹیم، مخالف ٹیم نوں۔ اوہ بس باہر ہون، جیہڑے ریڈاں پاؤندے نیں، جیہڑے فالتو، بندہ اگر دائرے چوں باہر آیا، رولا نہ پوے، تہاڈی مہربانی۔ دوواں، 161 بامقابلہ 180، ایہناں دوواں ٹیماں اگے، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ تیسرا کوارٹر فائنل شروع ہون لگا۔ بہت بہت شکریہ بھراواں دا۔ بڑا سوہنا میچ ہویا نواں لاہور بامقابلہ بھٹھے نواب دا۔ ایس ٹائم تگڑا مقابلہ ویکھن نوں ملیا۔ اک نمبر توں جت گیا بھٹھا نواب۔ ایس ٹائم مولوی وسیم تے راجہ سرور ایس ٹائم پورے خوش نیں جی گراؤنڈ دے وچ، اپنی ایس ٹیم نوں ون کروایا بئی۔ ایہہ کوچاں دا بڑا وڈا رول ہوندا ایہہ ٹورنامنٹ دے وچ۔ اگر کوچ کوچنگ نہ کرن تے پلیئراں دا اللہ ہی حافظ ہے جی۔ ایہہ کوچاں دی بڑی، استاداں دی بڑی ایہہ گل ہے جی۔ استاداں دا احترام کرنا چاہیدا ہر بندے نوں۔ استاد دا جس بندے احترام نہیں کیتا، اوہ رلدا ہی ویکھیا۔ ہاں جی میاں اصغر صاحب، بالکل۔ ہاں جی، کہ ستیاں دے رہنا تے ماں نے جگاؤنا، سورج کدی واہوا سیکا وی لانا، اٹھ کے سکولاں دی کرنی تیاری، کدی چھٹی ادھی کدی ہونی ساری۔ او لکڑ دی پھٹی نہ بستے چ پانی، گاچی دی ڈھیلی وی چیتے نہ رہنی۔ کالی سیاہی جا ہٹی توں لینی، یاراں دی پھکی تے کوڑی وی سہنی۔ ٹاٹاں تے بہندے ساں جا کے سکولے، اوہ قلماں نہ رہیاں، دواتاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ روٹی تندوری تے، لائٹاں لانیاں، لائٹاں لانیاں۔ روٹی تندوری تے مکھن دے پیڑے، لسی دا چھنا وی ہوندا سی نیڑے۔ مکئیاں جواراں نوں کھانا تے جینا، مدل دا آٹا خراساں تے پینہنا۔ اوکھلی دے وچ اودوں جنساں نوں چھڈنا، چلھے دے کول اودوں بہندے سی سارے۔ بہتے سی کامے تے تھوڑے کٹارے، اج دے زمانے دے چلھے نیں پکے۔ اوہ چلھے نہ رہ گئے، سگاتاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ راتی ہنیری نے کتلاں نوں چڑھنا، ہنیری نوں پُگنا تے اندری جا وڑنا۔ ورلی کو وانجھی کوئی آؤندی سی لاری، ٹر ٹر کے جاندی سی دنیا وی ساری۔ جے پیڑے نہ رہ گئے، اوہ وٹاں نہ رہیاں، اوہ گلاں نہ رہیاں، اوہ باتاں نہ رہیاں۔ لو جی، اگلی ٹیم اگے گزارش ہے، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ہر ٹیم دا اک اک کوچ توں علاوہ بندہ باہر بہہ کے میچ ویکھے گا جی۔ مہربانی، شکریہ۔ دائرے توں باہر جیہڑا بندہ پلیئر آیا، 2 پوائنٹ مخالف ٹیم نوں دتے جان گے جی۔ اک کمیٹی ولوں اعلان ہے، رمضان بٹ ولوں، قاسم ولوں، زلفی ولوں۔ ہاں جی، تن سائیاں توں علاوہ۔ ہاں جی، 180 دی آ گئی ٹیم، گراؤنڈ دے وچ آ گئی 180 دی ٹیم۔ 361 دی ٹیم پہلے پہنچ چکی ہے۔ شکریہ ادا کرنا دوواں ٹیماں دا تے دوواں کوچاں دا۔ بھئی جلدی جلدی، جس بندے تے شک ہے تہانوں، اوس بندے دا وزن کرا لو بھئی۔ ایہہ وزن جلدی جلدی زلفی اپنا جیہڑا ہے، ایہہ کم کلیئر کرو وزن والا، کیونکہ ٹیم 5 منٹ لیٹ آئی ہے، میچ شروع ہو جانا چاہیدا سی۔ تہاڈی مہربانی، اینا کو تعاون کرو، جلدی جلدی اپنے پلیئراں دا وزن کرا لو۔ داؤد کبڈی کلب 180۔ ہاں جی، آ گئے میدان دے وچ ببر شیر۔ ایٹم سوہنی کبڈی، تیسرا کوارٹر فائنل، جیہڑا کہ 361 بامقابلہ داؤد کبڈی کلب 180 گراؤنڈ دے وچ موجود ہے۔ دوواں ٹیماں دے پلیئراں اگے گزارش ہے کہ جلدی جلدی اپنا وزن کرا لو، کیونکہ وزن دے بعد فیر بہت رولے پیندے نیں۔ تہاڈی مہربانی ہوئے گی۔ ہاں جی، 10 لکھ روپیہ انعام ہوئے گا۔ نیزہ بازی عدیل جٹ صاحب چک والا 28 تاریخ نوں رونقاں لواؤن لگا جی، جیہدا انعام ہوئے گا 10 لکھ روپیہ۔ لو جی، ساڈا ایہہ ویر جیہڑا کبڈی دے وچوں دور ہویا کیویں، ایہہ وی تہانوں لوکاں نوں دس رہے آں کہ ایہہ پلیئراں دے وڈیاں دیاں، اپنا جیہڑا کہ آکھدے نیں 11 وجے آ جاں گے تے آؤنا 3 وجے۔ بدظن ہو کے منڈے نے کبڈی ولوں گھوڑیاں والے پاسے رسک لیا تے شوق جیہڑا کہ اپنا پورا جیہڑا اس علاقے دے وچ جنے ایونٹ عدیل جٹ نے کرائے نیں، ساڈے اس علاقے چ کسے نے بہت گھٹ کرائے نیں جی۔ سال دے وچ کجھ نہیں تے 15 مہر سعید صاحب تے عدیل جٹ رل کے کراندے رہے نیں ساڈے ویر، بئی سوہنیاں رونقاں لواندے رہے نیں۔ ہن نیزہ بازی چ وڑ گیا ساڈا ویر، اوہ تے نیزہ بازی کرا رہیا۔ 10 لکھ روپیہ انعام ہوئے گا صاحب چک دے وچ 28 تاریخ۔ پاکستان دے مایہ ناز جنے وی گھوڑے جیہڑے کہ آؤن گے صاحب چک دی دھرتی تے، تے سوہنا انتظام کیتا گیا۔ 28 تاریخ نوں رونقاں لگن گیاں جی، جیہڑا کہ نیزہ بازی کرا رہیا عدیل جٹ صاحب چک والا۔ ہاں جی، بلال بندیشہ صاحب اوتھے مہمان خصوصی نیں جی، ایہناں دا۔ کہ ہوندے نیں مر وی تے جاندے نیں۔ کی ہویا کاکا جے تینوں اپنے چھڈ گئے، لوکاں دے مر وی تے جاندے نیں۔ جیہنوں آرگنائز کیتا ساڈے استاد ادریس بٹ صاحب نے، اسیں اوہناں نوں ویلکم کردے، ست بسم اللہ جی پایا اور کبڈی دا سجایا میلہ 341 چیتے مقبول پور دی دھرتی تے۔ زندہ باد، زندہ باد۔ 10 لکھ روپیہ انعام، پاکستان دے سارے گھوڑے حق باہو دے۔ تاریخ نوں؟ اس مہینے دی 28 تاریخ۔ بلال بندیشہ۔ ٹھیک ہو گیا۔ ساڈے بلال صاحب اعلان کرو۔ نیزہ بازی ہوئے گی اگلے مہینے دی 28 تریک نوں۔ 10 لکھ روپیہ انعام دتا جائے گا۔ ساڈے استاد بلال بندیشہ صاحب اعلان کروا رہے۔ سارے درشکاں اگے اپیل آ، ریکویسٹ آ کہ جیہڑا شوقین آ گھوڑیاں دا، اوتھے پہنچو ہمہ آ کے اور گھوڑیاں دی اس نیزہ بازی نوں، ایہدیاں رونقاں نوں دوبالا کرو۔ استاد صاحب جگ دی دھرتی تے سجے گا میلہ نیزہ بازی دا، ہوئے گی بلے بلے، ہوئے گی۔ آ ہنے گھنٹے کو تک۔ دنے 10 وجے ٹائم ہے جی۔ ہوئے گا صاحب جگ دی دھرتی تے۔ استاد دیلا صاحب کروا رہے، 10 لکھ روپیہ انعام دتا جائے گا۔ بنے زینت، ساڈے وکاس بٹ، ساڈے بھائی جیہڑے کبڈی دے بہت ہی تگڑے ستارے، ویکھ کے ساڈے نین پیاسے رج گئے نیں۔ اسیں تہانوں ویلکم کردے نوں اور کبڈی دے سٹاراں اگے بڑی مہربانی، ریکویسٹ ہے، کوئی گریس، کوئی بام، کوئی تیل دا استعمال نہ کرے، جیہدے کر دتا جائے گا۔ ایہہ کمیٹی طرفوں اعلان۔ کہ بندہ بندہ بن کے رہے تے چنگا اے، رب وچ عزت ہوندی اے، عزت اتے پردہ رہے تے چنگا اے۔ بکرے دا کم اے میں میں کرنا، موت برابر ہوندا اے۔ جے رب ولوں سادہ رہے تے چنگا اے۔ جے گل ودھیا لگی میرے ویرو، تاڑی مار دیو۔ او نہیں بھائی۔ بام دے بارے نہ کہنا، لاؤ، نہ کہنا۔ ہاں، نہیں، نہیں، اسیں کہنا۔ بھائی۔ اوہ پہلے کہیا سی نا اوہناں نے، اوہ آن کے یار میری نے آپ کہیا سی۔ ٹھیک ہے بھائی، ٹھیک ہے بھائی، میچ شروع کراؤ۔ میرا ہوندا اوہ کسے دا بن کے نہیں بہہ سکدا، جیہنوں پیسے نال پیار ہوندا۔ یار ہوندا اوہ منافق سجے نالوں تے مترا کتا چنگا، ہائے اوہ وفادار ہوندا۔ منافق سجے نالوں کتا چنگا، اوہ جیہڑا وفادار ہوندا۔ گل ودھیا لگی تے میرے ویرو کری تاڑی آؤن دیو۔ کہ باداماں نال نہیں آؤندیاں عقلاں، عقل آؤندی آ دھکے کھا کے۔ ایہنوں گوڈیاں تھلے لے کے اوہ ایہنوں چنگی طرح سمجھاؤنا پیندا اے۔ اک نام تاں ماپے رکھدے رکھدے تے دوجا نام آپ بناؤنا پیندا اے۔ ایہہ استاداں نے کیتیاں ہوئیاں محنتاں، لگدے ہوئے زور، کیتیاں ہوئیاں مشقتاں، ایہہ دس دیندی اے، سماں دس دیندا کہ واقعی ایہناں نے محنت کیتی ہوئی اے، ٹائم بھنے ہوئے آ، خوراکاں کھادیاں ہوئیاں، استاداں دے چنڈے ہوئے آ، شاگرد بڑی دوروں دوروں آئے ہوئے آ۔ اور کبڈی دا آنند ماندے ہوئے ساڈے درشک ویر۔ عامر ملک تے قاسم تے میرا، ہور کسے دا نام نہیں۔ اوکے ہو گیا جی۔ ہاں جی۔ پورا بندہ نا وچ ہو۔ دائرے توں باہر جیہڑا باہر ہے، دو۔ بھائی، فالتو بندے کوئی وچ نہ ہووے۔ اک کبڈی دے سٹار، اک کوچ تے ساڈے ریفری حضرات صرف ایہہ گراؤنڈ دے وچالے نظر آؤن، فالتو بندہ کوئی نہ ہووے۔ تے کبڈی دا میچ شروع ہون جا رہیا کہ پہلی کبڈی پے گئی تے ہتھ جوڑ متھا ٹیک پہلی کوڈی پائی ہووے، لگدا جپھا تاڑی لوکاں نے وجائی ہووے۔ پہلا پوائنٹ لے کے آن ہندیاں تے کھڑدا، فیر دل گبھرو دا جدوں کردا اے، تے فیر دل گبھرو دا اڑ جدوں کردا اے۔ پہلا پوائنٹ لے کے کبڈر نے اپنے کھاتے جوڑ دتا۔ نمبر ریڈر دا لکھاں پوائنٹ the کیتا وادھا۔ اگلی کبڈی واسطے فیر تیار بر تیار۔ ادھر آ، ادھرلے پاسے آ۔ ادھر ہو۔ کامی جٹ۔ پہلی پوائنٹ کیہدا؟ کبڈی پاؤن گیا یار۔ اوہ پہلی ریڈ کتھوں پئی سی؟ اوہ پہلا پوائنٹ کیہدا سی؟ کارڈ دا۔ ادھر آ، ایتھے آ، ادھر آ۔ ایتھے کرسی جوڑ یار نال۔ ایتھے جوڑ کرسی۔ ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ آ گیا عبداللہ جٹ، عبداللہ جٹ۔ ہاں جی، عبداللہ جٹ دی کبڈی پے گئی۔ آئے ہائے، کینیڈا دے جھنڈے دا پورا ایس ٹائم کچھے دے اتے سجایا۔ ایس ٹائم میدان دے وچ منڈا پورا پھرتیلا، نمبر جیہڑا عبداللہ اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ایس ٹائم میدان دے وچ۔ کامی جٹ لگا ای۔ ودھ کے کردا کوشش آ کامی جٹ ہے، اکھڑدے پیر آ، نمبر جیہڑا ایس ٹائم ریڈر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ملک بنیامین کہندے نیں۔ ایس ٹائم میدان وچ تگڑا منڈا کبڈی پاؤن واسطے۔ کبڈی ٹچ بڑا سوہنا ٹچ۔ استاد عاشق دی وی سن لو، ایدھر سن، ایدھر سن لو۔ ہاں جی، نمبر ریڈر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ رمضان جانا جی۔ رمضان جانا ای ایہدا نام ای نہیں۔ او بھائی، ادھر دا نمبر آ۔ او ملک۔ ریڈر the number, reader دا۔ رمضان جانے دا جی نمبر۔ 278 بھلیر، بامقابلہ ڈنڈیوال۔ بئی جلدی جلدی ایہناں دوواں ٹیماں اگے گزارش ہے کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ کٹاں کر کے۔ ہاں جی، طہٰ دی کبڈی پے گئی کھیڈ میدان دے وچ۔ ایس میدان دے وچ نوجوان دی کبڈی پے گئی۔ ایدھروں عادل لکڑ کہندے نیں، ایس ٹائم پورا نوجوان جاپھی لگ گیا۔ ایس ٹائم ویکھو بئی میدان دے وچ، ہائے ہائے، آہ منڈا پورا تکنیکی ہے، باہر چھڈاؤن دی کردا کوشش۔ ویکھنا پئے گا، لیکوں باہر کڈھن دی کردا کوشش۔ ویکھو بئی اگوں بئی لکڑ کہندے نیں منڈے نوں، لقب دتا لکڑ دا۔ ایس ٹائم نمبر جیہڑا جاپھی دے نمبر کھاتے جڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا ودھے گا ایس میدان دے وچ؟ بلال جٹ۔ ہاں جی، نورپور والا بئی۔ نمائندگی کردا بلال ایس ٹائم نورپور والا۔ بلے بلے، ہائے، پریس بڑا تگڑا مار گیا منڈے واسطے۔ تاڑی مار دیو، تاڑی مارو تاڑی۔ سوہنی کبڈی، سوہنے استاد دا چڈیا۔ ایس ٹائم بلال نورپور والا اپنے کھاتے نمبر جوڑدا ہویا۔ عبداللہ جٹ کھیڈ میدان دے وچ پاؤندا کبڈی کہ مورھے کھڑ کے حوصلہ کر کے، بھوتریا ساہن سنگاں توں پھڑ کے، سدھی لا کے کسے کسے نوں والے آؤندا ڈیگن دا۔ راجے کھیلے اڑ پنجابی، جگرا رکھدے کبڈی کھیڈن دا۔ ہائے لکڑ، لکڑ، ایہنوں کہندے نیں لکڑ۔ ہائے ہائے، لکڑ۔ نمبر استاد عاشق صاحب، جاپھی دا، جاپھی دے نمبر کھاتے جڑ گیا، سوہنا نمبر جوڑ گیا۔ ایس ٹائم رمضان جانا، ایس ٹائم کبڈی پاؤندا ہے رمضان، ہلکے ہلکے قدماں نال ودھدا ہے کبڈی دا کھلاڑی، پوریاں نگاہاں نال پورا منڈا۔ کامی جٹ لگا ای، کامی، کامی، گٹا پھڑیا، اٹھیا، فیر لک بھریا، لتاں پھڑیاں۔ ایس ٹائم ویکھنا پئے گا، منڈے پورے تکنیکی نیں، دوویں استاداں دے چڈے نیں، پر رب سوہنا جیہنوں دیوے۔ ایس ٹائم نمبر بڑا قیمتی بن گیا، ہنجاں دے کول لے گیا دھک کے پچھاں نوں منڈا، نمبر کامی دے نمبر کھاتے جڑدا ہویا۔ ایس ٹائم سوہنا نمبر جوڑیا۔ آ بندے پچھاں ہو جاؤ یار، مٹی پئے گی، فیر چنگے رہو گے۔ لائٹاں لاؤنیاں یار اوہناں نے، پراں ہو جاؤ۔ آ بندے پچھاں ہو جاؤ۔ او کوئی نئیں، کوئی نئیں گل، اگلی واری فیر آ جائیں یار۔ بندے کول ہو جاندی غلطی، لکڑ۔ ہاں جی۔ عادل لکڑ صاحب، رولا اگے پیا، تساں پٹ تے تھاپی ماری، بندے نوں غصہ دوا تا۔ تھوڑا جیہا ہتھ ہولا رکھنا سی، کیونکہ فیر وی کوئی گل نئیں ہونا۔ ایہنے فیر اگوں فیر اوہ پٹ تے تھاپی مارے گا۔ ایس ٹائم چھوٹا جابر۔ ہاں جی، ریفری نال کسے بندے بدتمیزی کرنی آ۔ چھوٹا جابر گیا ای کبڈی دے اتے۔ ایس ٹائم، ہائے ہائے، چک لیا تاں۔ ایس ٹائم میدان دے نال، سٹیں نہ، سٹیں نہ، گرمی بڑی، گرمی بڑی۔ ہائے ہائے، کوئی گل نئیں، اگلی واری فیر سہی۔ نمبر جیہڑا ایس ٹائم جاپھی دے نمبر کھاتے جوڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا جاپھی اپنے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا۔ ایس ٹائم میدان دے وچ نوجوان دی کبڈی پے گئی۔ طہٰ، طہٰ دی کبڈی۔ آئے ہائے، ٹچ ماریا سوہنا منڈے نے۔ مانی ڈوگر ودھ کے کردا کوشش، لک بھریا۔ آئے ہائے، آئے جی مانی، جی ڈوگرا۔ آئے ہائے، پورا استاد دا چڈیا منڈا، پوری سوہنی کبڈی۔ بھالو گجر دا استاد نوں وی پاسے۔ پورا سوہنا منڈا، پہلے ہتھ لگا، پہلا ہی نمبر لے گیا جاپھی۔ سوہنا نمبر بلال نورپور والا اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ ودھ کے کردا کوشش کبڈی پاؤندا، حسن جٹ دی کبڈی تے کر کے یاد خدا نوں ریڈر لیندے متھا ٹیک۔ لو جی، ایدھروں بئی کلو جٹ دا گجر دا شاگرد لگ گیا، فیر لگ گیا تے دوسرا جپھا لگاتار ہوئے گا۔ آئے ہائے، گجر دے شاگرد ببر شیر دوسرا پوائنٹ کڈھ گیا بئی۔ سوہنی منڈے دی کبڈی، ایٹم سوہنا پوائنٹ حاصل کر گیا ایٹم بلال۔ 80 دا جی۔ اچھا۔ ایتھے منڈا دسن ڈیا مینوں۔ 80 دا جی، ایتھے دسن والے دسیا جی۔ چلو جی، اگلی کبڈی نوجوان دی فیر ایس میدان دے وچ ملک بنیامین کہندے نیں منڈے نوں۔ ایس ٹائم ہلکے ہلکے قدماں نال ودھدا ہے کبڈی دا کھلاڑی۔ ایس ٹائم بنیامین دی کبڈی پا گئی۔ ہائے ہائے ہائے، پورا تکنیکی ہے کہ آ جا فیر، آ جا، آ جا، آ جا۔ کوئی گل نہیں، ایہہ بڑی لمی کبڈی ہے پتر، کوئی گل نہیں۔ ودھ ودھ کے بئی ایکشن آ تے سٹائلاں دا نظارہ پورا ہوندا اس ماں کھیڈ کبڈی دا۔ ایس ٹائم نظارہ پورا، تیسرا ایس ٹائم کوارٹر فائنل۔ اس توں بعد جیہڑیاں دو ٹیماں دے ریکویسٹ ہے کہ جلدی جلدی اپنیاں کٹاں کر کے۔ کامی جٹ ودھ ودھ کے کردا کوشش۔ نمبر کامی جٹ دے نمبر میرے خیال چ چوتھا جپھا مار گیا کامی، ٹاپ the جاپھی، ٹاپ the جپھا لا گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے اسد جٹ، اسد جٹ دی کبڈی پا گئی۔ اسد جٹ نے دھاوا بولیا چونہہ ویراں تے۔ ایس ٹائم 180 دے ببر شیر بالکل تیار بر تیار۔ ہاں جی، ایدھروں وی اسد، ہائے ہائے ہائے، ویکھ پچھاں ہٹنیاں، ویکھ بئی لکڑاں۔ ہائے، اے منڈے دی تکنیک، ایتھے آہ تجربہ، آہ ای پریکٹس۔ جیہڑا بندہ بازی مار لے تاں سمجھو گے اوہ رات 3 وجے اٹھ کے سپیشل پریکٹس کردا۔ ہاں جی، ایہہ نوجوان نمبر جیہڑا اسد اپنے کھاتے نمبر جوڑدا ہویا۔ اگلی کبڈی بلال جٹ نورپور والا اپنا نمبر کھاتے جوڑدا ہویا۔ ہاں جی، ملک بنیامین، ایٹم ودھدا ہویا کبڈی دا کھلاڑی، تگڑا منڈا ریڈر آ میدان وچ۔ ہائے ہائے، آہ تلکڑی والے دا لگ گیا تے تیسرا جپھا ہوئے گا۔ ہائے، لک بھریا، وج گئی قینچی۔ مانی ڈوگر، دھانی ڈوگر، ایٹم ڈوگر، ہاں جی، جپھا لاؤندا تکنیک دے نال، ایٹم پوری گرفت کیتی۔ ایتھوں وی پتر بڑا اوکھا چھڈاؤنا، بہت اوکھی گل ہو گئی۔ ایٹم نمبر جیہڑا ڈوگر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ ڈنڈیاں والیو، جلدی جلدی آ جاؤ بئی، کٹاں کر کے گراؤنڈ دے وچ۔ اٹھ پئے نیں عصمت واری وی۔ وجی سٹ۔ پلیر، 180 ولوں آیا۔ نہیں، نہیں، پلیر 270۔ تے دسیں ای منڈے دا، ایہدا کی ناں؟ کامران آ اوہدا۔ ایہدا کی ناں اے؟ ایہدا ناں کی اے؟ طاہا کھیڈ میدان دے وچ، اگوں فیر لگ گئی لکڑ۔ ہاں جی، لکڑ لگ گیا ایس ٹائم۔ منڈا وی پوری تکنیک the master. ایدھروں لکڑ بلے بلے کرائی جاندا، اودھروں کامی۔ ہر میدان دے وچ تگڑے سٹاپر۔ آہ ویکھنا پئے گا، یقینی بنیا نمبر۔ چپا چپا چرخا چل گیا۔ ہائے ہائے، چھڈ دے وی چھڈ دے۔ نمبر جاپھی دے نمبر کھاتے جڑ گیا، میرے خیال چار پنج نمبر جوڑ گیا۔ ایہہ لکڑ تگڑا جاپھی، ایٹم تکنیکی جاپھی۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ایس میدان دے وچ۔ چھوٹا جعفر میدان دے وچ، ایہہ اوپن نمائندگی کردا منڈا۔ چھوٹا جعفر دی کبڈی پا گئی کھیڈ میدان دے وچ۔ ویکھو، ہلکے ہلکے قدماں نال ودھدا ہے کبڈی دا کھلاڑی تے گلاں گلاں چوں گل دا سواد آ جائے۔ گل بنے جدوں دو جوان بھڑدے، گنڈویں جسے جو لشکدے ہور زیادہ، ٹاکرے ہوندے جدوں وچکار پنڈ دے۔ جے گڑھ دے جھنڈا پھٹے تے لگے کل وانگوں، کبڈی جگ دے وچ چرچے نیں تاں چھڑدے۔ بلوندر سنگھا، فیر لٹن دی ہوئے انج برکھا، جیویں پکیاں بیریاں چوں بنکنے بیر کردے۔ اسد جٹ دی کبڈی پا گئی، اسد جٹ نوں لگ گیا منڈا، تن جپھے لا چکیا۔ ایس کبڈی دے اتے ویکھنا پئے گا اسد۔ ہائے ہائے، لاہ لاہ کے پراں کردا آہ منڈا پورا تکنیکی۔ آئے، لے گیا نمبر، لے گیا، لے گیا۔ ٹھیک ہے، نمبر اسد، اسد، اللہ وی پتر کینیڈا دا جھنڈا لایا ای، اللہ پاک تینوں کینیڈا ہی لے جاوے۔ اس کبڈی ولوں ودھ کے جیویں تیری کھیڈ، سوہنی کھیڈ منڈے دی۔ ایس ٹائم اسد ٹاپ the منڈا ریڈر، چھوٹا شریر پر کبڈی بڑی تگڑی منڈے دی۔ ایس ٹائم نمبر جیہڑا بڑا قیمتی ہاف سمیں دے وچ نمبر۔ ہاں جی، 361 دے نمبر نیں 9، 180 دے نمبر نیں 16۔ 16-9 دا مقابلہ چلدا ہویا ہاف سمیں دے وچ۔ بئی اگلیاں ٹیماں اگے گزارش ہے، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ تہاڈی مہربانی ہوئے گی۔ اگلیاں ٹیماں اگے گزارش ہے کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ کٹاں کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ میرا بھرا۔ ہاں جی، یہ دولت بھی لے لو، یہ شہرت بھی لے لو، چھین لو مجھ سے میری زباں کا پانی، وہ کاغذ کی کشتی، وہ بارش کا پانی۔ کام کرو ایسا کہ مثال بن جائے، کم انج دا کرو کہ کوئی مثال بن جاؤ۔ ایہہ زندگی جیہڑی اے، بڑی گل 50، 60، 70، زیادہ توں زیادہ 80، ایہہ ہی جا رہی اے۔ جیہڑیاں خوراکاں چل رہیاں نیں زیادہ، کوئی 30 کٹ لے گا تے 80 سدھا چلے جائے گا۔ بہرحال زندگی جیہڑی اے، ایہہ اسیں اس دنیا دے اتے مہمان آں تے انج دا کم کرو چنگا کہ لوک اچھے لفظاں دے نال کوئی یاد کرے۔ تے کام کرو ایسا کہ زندگی ایسے جیو، ایسے جیو کہ مثال بن جائے، زندگی ایسے جیو کہ مثال بن جائے۔ ہاف سمیں دے وچ بمقابلہ 361 کبڈی کلب دے درمیان ایٹم تگڑا مقابلہ جیہڑا کہ ہو رہیا۔ تیسرا کوارٹر فائنل، بلال جٹ نورپور والا ایٹم ودھدا ہے کھیڈ میدان دے وچ تے مٹک مٹک چال ہے شیراں ورگی۔ گبھرو کہندے نیں دلیر اٹ دا، سدھا جا کے وجدا وچ جپ جاندا ہے۔ ہک وچ زور جیویں ہور ٹریکٹر دا۔ ایٹم تگڑا نمبر جوڑ گیا منڈا بلال نورپور والا اپنے۔ کہندے نیں منڈے نوں۔ ایس ٹائم میدان دے وچ، ہائے ہائے، آہ گٹ پھڑیا، وج گئی قینچی۔ ٹاپ the منڈا ریڈر۔ ہاں جی، وقاص بٹ جیہڑا کہ ایٹم ریفری دا سارا انجام دیندے پئے نیں ساڈا ویر۔ تگڑی کبڈی کھیڈی وقاص بٹ نے۔ ایٹم ریفری کرا رہیا ساڈا ویر استاد ادریس بٹ the صاحبزادہ۔ اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا ودھے گا؟ جیہڑا اتوں ہونا اے۔ جیہڑا ہونا وا حافظ کبڈی کلب ہونا وا، 278 دا حافظ کبڈی۔ کہ کم ریڈر دا ریڈ پا دینی کوشش کرنی جی۔ نمبر لینا ہوندا، سامان نوں ہتھ لانا، ایہہ گل نہیں ہے کرن دے کہن دی جی۔ کھڑا ہو جا، اپنی جند تکنیک ہیگی، کھچ پٹ کے لتی پین the جی، کھچ پٹ کے لتی پین the جی۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا کھیڈ میدان دے وچ۔ ستو جٹ دی کبڈی پا گئی کھیڈ میدان دے وچ۔ ویکھو ایہہ لکڑ، ایہنوں کہندے نیں لکڑ۔ ہائے اسد جٹ آ نچدا اپنا ودھدا ہویا۔ ایٹم میدان دے وچ نوجوان دی کبڈی پے گئی۔ ویکھنا پئے گا کیہڑا ودھ کے کرے گا کوشش۔ ہاں جی، لالا تھاپیاں وڑ گئے میدان اندر۔ چھوٹا جابر اپنے نمبر کھاتے جڑدا ہویا۔ سوہنی ریڈ منڈے دی۔ چھوٹا جابر تگڑا منڈا، اللہ پاک دی حیاتی کرے، تگڑا کبڈر بنے گا۔ ہائے ہائے، لت پھڑی، وج گئی قینچی، پٹھی پے گئی۔ نوجوان ایٹم بنیامین تگڑیاں کبڈیاں پا رہیا سی، پر نوجوان جاپھی تگڑا لگ گیا۔ ایٹم نمبر جیہڑا جاپھی اپنے کھاتے نمبر جوڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان بلال جٹ نورپور والا، ایٹم ببر شیر آئی، ماواں دا شیر پتر ایٹم بئی تگڑا منڈا ہے نورپور دا۔ ہائے ہائے ہائے، منڈا دسدا، جمپ دسدا تے منڈے دا جثہ دسدا تے منڈا استاد دا چنڈیا، استاد دا فرمانبردار، ایٹم ٹاپ دا منڈا ریڈر۔ اجے تک کوئی جپھا نہیں لگیا۔ منڈا بلال جٹ نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ اگلیاں ٹیماں اگے گزارش ہے، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ لو جی، اگلی کبڈی کامی جی، طہٰ جٹ، طہٰ جٹ۔ عوام پچھے جو، بوٹا ملک لگ گئی۔ نمبر جیہڑا بوٹا ملک اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ چھوٹا جابر، اوس رت وچ کبڈی دی ہے کھیڈ ہوندی، جیہنوں کہندے نیں جوبن دی رت لوکو۔ گبھرو ریڈاں پا کے انج جھومدے نیں، جیویں جھومے پنجابن دی گت لوکو۔ پیندیاں جپھے لگدے نیں، بہہ جاندے نیں وڈے وڈے خود لوکو۔ اک دوجے نال سرے دیاں لین ٹکراں، اوہ پلے ہوئے اس پنجاب دے پت لوکو، پلے ہوئے اس پنجاب دے پت لوکو۔ ساڈی ماں کھیڈ کبڈی دا ایہہ میلہ جیہڑا کہ ایٹم تیسرا کوارٹر فائنل۔ اصف جٹ دی کبڈی پے گئی۔ تگڑا منڈا، دلیر کبڈر ایٹم اصف جٹ۔ منڈے دا شریر دسدا وی پوری محنت کردا۔ ایٹم اصف جٹ نے ماریا ٹچ، ایہہ کیہنوں چھیڑدے ہوئے اگے چار پنج جپھے لا چکیا۔ ہائے ہائے، اوہنے کہیا میں وی استاد دا چنڈیا۔ اصف جٹ آئے، پورا تکنیکی منڈا ریڈر، نمبر اصف جٹ دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی رمضان جانے دی کبڈی پے گئی۔ ہاں جی، نوجوان تگڑا کبڈر تے پورا نگاہاں دے نال، جیہڑا کہ تجربے کار، پوریاں نگاہاں دے نال کبڈی پاؤندا، تیز طرار منڈا ملک بنیامین اگلی کبڈی پاؤن واسطے ودھدا ہویا۔ کوئی مارے ڈھول، کوئی مارے دھوبی، کوئی نس کے پٹاں والے آؤندا اے۔ مہر دی نا، جے اللہ پاک ولوں مہر ہووے تے فیر ہی بندہ پہلوان کہلواوندا اے۔ ایہہ تاں میدان دے وچ ملک عباس، اس پنڈ دا ہی بھانجا اے تاں ملک عباس اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ ایہہ ملک عباس دے ناں دی تاڑی مار دیو۔ ایہہ منڈا پہلے ہتھ لگیا، پہلا ہی جپھا لا گیا ملک عباس۔ تگڑا منڈا ایس ٹائم۔ اگلی کبڈی جابر چھوٹے دی کبڈی، جیہڑا، ہاں جی، تیر نشانیوں کھج جے، اوہ کاہدا ہتھیار، اوہدی جت ہمیشہ دوستو، جیہڑا پہلے کر جے وار۔ چھوٹا جابر حسنین لگا، ودھ کے لک بھریا۔ ایس ٹائم میدان دے وچ ایہہ کیہڑی ٹیم ہے؟ ہاں، 278 پلیر حافظ۔ ہاں جی، حافظ کبڈی کلب پلیر، 278، مٹھو گجر۔ ہاں جی بھائی۔ ہاں جی، کاکا گجر، چاند جٹ، میاں آسو، رحمان مغل، میاں راشد، محلم جٹ، سائین جٹ، سلمان گجر، چھوٹا مانی۔ ایہہ بئی تاڑی مار دیو۔ عامر مہر، رانا خرم، سردار اویس۔ ایہہ بئی ٹیم بڑی سوہنی آئی 278 دی۔ حافظ کبڈی کلب، بئی تاڑی مار دیو تاڑی، اپنے ٹائم تے آ گئی ٹیم۔ استاد حافظ رضوان گجر دی ٹیم آ گئی ایس ٹائم گراؤنڈ دے وچ۔ پورا بئی وقت دی پابندی دے نال سوہنے ٹائم تے ٹیم آ گئی۔ اگلی ٹیم اگے گزارش ہے، ڈنڈے وال آلیو، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ، تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ آ جاؤ ٹائم دے نال۔ اسد جٹ دی کبڈی پا گئی۔ اسد جٹ، دیکھو گبھرو شل شبیلے آ گئے وچ میدان دے، پرکھے جانے جسے ہن شیر جواناں دے۔ پین پٹاں تے گھگیاں ڈولے کھڑکن ویکھ لوو، ہکاں پاؤن کہانی دوستو وانگ چٹاناں دے۔ لش لش کرے جوانی جیویں شمشیراں لشکدیاں، ہونے نیں ہلے ویکھو وانگ طوفاناں دے۔ چل پھر مان دیوانہ کھیڈ کبڈی دا، سانھاں وانگ مقابلے ہونے ہن ماں دیاں داداں دے۔ سانھاں وانگ مقابلے نیں۔ رمضان جٹ دی کبڈی، ایس ٹائم رمضان جٹ۔ ہائے ہائے، لگا ای، جانی جٹ لگا ای، آئے دوروں دوروں نہیں۔ ایہہ تے بڑا منڈا تیز اے۔ ایس ٹائم نمبر اپنے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا ودھے گا ایس میدان دے وچ؟ ہاں جی، مقابلہ بڑا ہی سخت تے تگڑا۔ نوجوان ودھدا ہویا ایس میدان دے وچ۔ نوجوان دی کبڈی پے گئی، لک بھریا۔ ملک عباس تے طہٰ۔ ایس ٹائم نمبر جیہڑا جاپھی دے نمبر کھاتے جڑدا ہویا، طہٰ نمبر جاپھی دے کھاتے نمبر جڑ گیا۔ سوہنا مقابلہ۔ ہاں جی، 278 والے آ گئے، عامر ساپا آ گیا جی، نشان آ گیا، بڑی دیر بعد نظر چ آیا بھائی۔ ہاں جی، پالا وی آ گیا، سوہنے منڈے گراؤنڈ دے وچ آ گئے بھائی۔ ہاں جی، سارے ویراں دا شکریہ ادا کردے آں۔ ہاں جی، عصمت، آ یار اکھ چ سپرے پئی اے، نظر تھوڑی جیہی گھٹ اے، بہت اوکھی سیان ہوندی۔ بندہ بھیجیں اک وار۔ ہاں جی، مہربانی ویراں دی۔ ایہہ 278 اے، ایہہ ڈنڈے وال دی، ایہہ وی 78 دی، ایہہ وی 78 دی۔ ایہہ لنگاں مارن ڈیا۔ کچھ نہیں، پتہ نہیں، میرے کول 65، 75 کلو۔ میں لنگاں مارنا۔ ہاں جی، ساڈا ویر ندیم جٹ۔ 180 دے یار، 28 نمبر، 361 دے 16 نمبر۔ داؤد کبڈی کلب 28 نمبر۔ ہاں جی، 28۔ ہاں جی، داؤد کبڈی کلب اگے جا رہیا جی۔ ہاں جی، ایہہ جت گیا جی۔ داؤد کبڈی کلب والے ون کر گئے بئی، خوش آمدید، ویل ڈن۔ بڑا سوہنا مقابلہ کھیڈیا داؤد کبڈی کلب والیاں نے، ون کر گئے سیمی فائنل واسطے۔ بئی ایس ٹائم اگلی ٹیماں آ گئیاں۔ ایہہ 78 دا مقابلہ 78 دے نال، ایس ٹائم تگڑا مقابلہ ویکھن نوں ملے گا۔ ایہہ نئیں، اسیں نئیں پیاؤندے، اسیں نئیں پیاؤندے۔ میں نورپور والے ہاف سمے دے مقبول پور والے آ جان۔ ہور کیہڑی ٹیم؟ بھوجیاں دے، بھوجیاں مقبول پور۔ ہاں جی، ہاف سمے توں بعد بھوجیاں بامقابلہ مقبول پور دے درمیان جیہڑا میچ ہوئے گا، ایہناں دوواں ٹیماں اگے گزارش اے، ہاف سمے دے وچ گراؤنڈ دے وچ آ جاؤ، چوتھا کوارٹر فائنل ایہہ ہوئے گا۔ ایس میچ توں فوراً بعد جیہڑا میچ ہوئے گا، بھوجیاں بامقابلہ مقبول پور۔ داؤد کبڈی کلب والیاں کراؤنا۔ اوہدا کون مان سمان؟ او یار ارا، اوہدی مینوں سمجھ نئیں لگن ڈئی اے جو آہندا پیا۔ اوہدا ٹچ موبائل نال تے تیرا 10,000 روپے۔ تنویر سعودیہ والا تے سعودیہ والا مان سنمان کر رہیا نا۔ یار لکھ کے دے مینوں، لکھ کے دے، میں پوری اوہ کر دیاں گا۔ بلو، آہ بندیاں نوں جنّے کول پچھاں نہ ہوئے میچ نئیں۔ فالتو بندے بہہ جاندے نیں چونکڑیاں مار کے۔ ایہہ لیگ چھڈ کے پچھاں ہووو گے تے میچ شروع ہوئے گا۔ تہاڈی مہربانی، تھوڑا تھوڑا پچھاں ہو جاؤ، تھوڑا تھوڑا پچھاں ہو جاؤ۔ ایہہ کرسیاں اسیں وی پچھاں کر لینیاں، پچھاں کر لو یار، کر لو، کر لو۔ سارے رول اکو جیہے ہوندے نیں ساریاں واسطے۔ پچھاں کر لو میرا بھرا، ایدھر آ جاؤ، ایدھر نوں کر لو۔ تار تھوڑی جیہی لمی گھٹ اے، ایہہ ارلے پاسے آ جاؤ۔ ہاں جی، آہ تھوڑا جیہا نا رش گھٹ کرو۔ اک اک کوچ تے جیہڑا ڈبے توں باہر آیا، سمجھو کہ 2 پوائنٹ مخالف ٹیم نوں دتے جانے نیں۔ تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ دوواں ٹیماں واسطے رول اکو جیہے نیں تے جیہڑا بندہ مخالف ٹیم دا ریڈراں توں ہٹ کے کوئی بندہ وی اگر دائرے توں باہر آیا، 2 پوائنٹ مخالف ٹیم نوں دتے جان گے جی۔ ادھر اک کبوتر نوں تاراں ساریاں اندر آئیاں پئیاں گراؤنڈ دے۔ آہ نئیں پتہ لگن ڈیا ہن۔ ایدوں تاں ٹھیک اے، ایدوں اندر آ گئیاں ساریاں۔ ہن دسو باہر لا کے تاراں۔ اوہناں سٹ دے وچ۔ جاپھی کیہڑے آ؟ اے رمضان، اے اپنا زلفی، اے تاراں والے دی گل سن جیہڑا لائٹنگ والا۔ امر، آہ گل سنو یار۔ تاراں گراؤنڈ دے اندر باہر لگن ڈئیاں نیں تے اوہ کہہ رہے نیں کہ ویکھو۔ اچھا، چلو۔ عامر مہر، آئے ہائے، عامر مہر کبڈی نمبر کھاتے جڑ گیا، سوہنا نمبر جوڑ گیا عامر مہر اپنے کھاتے دا۔ اگلی کبڈی دا ہویا، ایس ٹائم گھوڑے دی کبڈی پے گئی، ویکھنا پئے گا کیہڑا ہٹ کے کرے گا کوشش۔ ایس ٹائم مقابلہ بڑا ہی دلچسپ تے تگڑا مقابلہ ہوئے گا۔ تے ویکھو گبھرو شہر شبیلے آ گئے وچ میدان دے، پرکھے جانے جثے ہن شیر جواناں دے۔ پین پٹاں تے گھگیاں تولے کھڑکن ویکھ لوو۔ مٹھو گجر لگا سی، بہرحال نمبر جیہڑا کبڈیاں نیں، آہ اک کبڈی نکل گیا۔ جنید گجر، بلال گجر تے آسا برانڈ، تن کبڈیاں ایہدیاں 1000 روپے دیاں ہون گیاں ایہناں ویراں ولوں، تے ہر کبڈی دے اتے آسے برانڈ کولوں انعام ملے گا۔ آ بئی اُراں میرا باؤ، آ ایدھر آ، بیٹھا ای سامنے آسا برانڈ، آ ایدھر نام لے لا اپنا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ودھدا ہویا ایس ٹائم، منیب ودھدا ہویا ایس ٹائم، منیب۔ سردار اویس، ایس ٹائم میدان دے وچ سردار اویس لگا ای۔ ویکھو ایس ٹائم نمبر جیہڑا جاپھی فلان دی اگر گل کریے 278 والیاں دی، حافظ کبڈی کلب والیاں دی یا ریڈراں دی گل کریے بئی، منڈے پورے استاد نے چنڈ کے لیاندے نیں۔ ایس ٹائم پورے تکنیکی منڈے، میرے خیال چ فائنل دے وچ تگڑی کبڈی ہوئے گی ایہناں دے نال۔ جیہڑا میچ ہوئے گا، ویکھن یوگ ہوئے گا۔ اگلی کبڈی پاؤن واسطے حسنین لگ گیا ای۔ ہاں، حسنین جی۔ چاند۔ سردار اویس گجر دے میاں تیمور والوں تناں جپھیاں تے 1000 روپے۔ سردار اویس۔ تناں جپھیاں تے، سردار اویس گجر دے تناں جپھیاں تے تیمور، تیمور ہوئے گا۔ اک لگ گیا جپھا جی، اک لگ گیا جپھا، دو جپھے رہ گئے نیں بئی۔ سردار، ہاں جی، بابر گجر، عصمت دا ویر، ایس ٹائم بابر، ایس ٹائم نمبر کیہدے کھاتے جڑے گا؟ او کھوتی دیا، مینوں کمنٹری کر لین دے، توں انج جیویں کہ ایہہ قاری حضور دا پتر اے۔ جا بھین آ جا گیا۔ مانی لگ گیا۔ مانی، نمبر اپنے نمبر کھاتے جڑدا ہویا مانی۔ لو جی، اگلی کبڈی پاؤن واسطے لائٹاں والیا، ذرا کو لائٹاں چلا دے، ہن تے ہنیرا ہو گیا ذرا۔ جلدی جلدی لائٹاں چلا دے تے تھوڑیاں جیہاں اگر اچیاں ہو، ماحول ہی کجھ ہور بن جائے گا۔ لو جی، کبڈی پے گئی۔ ہائے ہائے، گٹا۔ نا بھئی، ایہنوں پھڑنا بہت اوکھا۔ نمبر عامر اپنے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے کنگ، چھوٹا کنگ۔ لے جی، دوسری کبڈی آ، جنید گجر، بلال گجر تے ہاں جی، آصف برانڈ ولوں 1000 روپیہ ملے گا جی۔ ہے آئی دیاں تن کبڈیاں تے۔ مچھو گجر لگ گئی، مچھو گجر دے تناں جپھیاں دے اتے 1000 رانے بلال ولوں دتا جائے گا جی۔ ہاں جی، پہلا جپھا ہو گیا جی۔ ہاں جی، پہلا جپھا ہو گیا تے دو جپھے رہ گئے، دو جپھے رہ گئے۔ ایس ٹائم میدان دے وچ تگڑا مقابلہ۔ لائٹاں والیا بھراوا، ذرا لائٹاں چلا دے بئی۔ اگلی کبڈی رانا خرم دی کبڈی۔ نوجوان دا شریر دسدا بئی، ایں ہولا بب دھردا میدان دے وچ۔ ہولے پیر والا منڈا، تگڑا منڈا ایس ٹائم عصمت۔ ہاں جی، آئی پالے نوں چھیڑ لیا، پالا آئے ہائے، پالا بڑا تکنیکی آ، ہلا کے پراں کیتا۔ منڈے نے پوری تیاری کیتی وئی پالیا، پورا بن کے آؤنا پینا۔ اگلی واری جپھا لاؤنا نا تے پورا لگنا پینا، ڈھلا نہیں ہتھ پاؤنا۔ بھوجیاں والے تے مقبول پور والے جلدی جلدی آ جاؤ۔ بھوجیاں والے آئے تے سٹیج دی بیک سائیڈ تے، مقبول پور والے ایدھر آ جاؤ تے بھوجیاں والے وی جلدی جلدی کٹاں کرو۔ وقاص بٹ the اشارہ کہ نمبر جیہڑا ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے سلمان گجر دی کبڈی پے گئی۔ آئے ہائے، سلمان گجر نوں لگ گئی، میاں حسنین۔ آئے ہائے، میری بلادری لگ گئی آ۔ ہائے، میاں حسنین، آ لک بھریا، وج گئی قینچی۔ میدان دے وچ سوہنا منڈے نے جپھا لایا۔ نمبر جیہڑا جاپھی میاں حسنین دے نمبر کھاتے جڑدا ہویا۔ ایس ٹائم علی بٹ the kabaddi پے گئی۔ علی بٹ، استاد جنید گجر دا ایہہ ببر شیر شاگرد۔ ہائے، ڈھلا ہی کم پیا وے۔ ایدھروں مٹھو، ایس ٹائم مٹھو نے جپھا لاؤن دی کردا کوشش۔ بہرحال ایہہ علی بٹ the. عامر مہر دی کبڈی پے گئی۔ عامر مہر، آئی آئی، ادھر لگا منڈا۔ پورا تکنیک نال وی پورا چڑھیا منڈا اے۔ ایہو ہی اوتھے تہانوں پایا ہوندا نا، ایہو جیہے جپھا اوتھے لگا ہوندا تے جپھا۔ یقینی بن جانا سی۔ ہندیاں دے کول جیہڑا کہ بہت اوکھی کار ہو جاندی اے ایس میدان دے وچ۔ آہ دیکھو میدان دے وچ نوجوان سردار اویس گجر، لائٹاں بال دے۔ رانا خرم کھیڈ میدان وچ پاؤندا کبڈی۔ ریفری صاحب، ذرا عینک شینک لا لو، ایڈا مقابلہ بڑا ہی سخت تے تگڑا مقابلہ ویکھن نوں ملے گا۔ ہائے ہائے، رانا خرم، ہلو جی، لائٹاں لا لیا۔ ٹائم ویکھ لا بئی، ٹائم، لائٹاں بل جانیاں چاہیدیاں نیں۔ ہاں جی، مقبول پور والے جنے کھلاڑی نیں، سٹیج دی بیک سائیڈ تے آ جاؤ تے بھوجیاں والیو، جلدی جلدی تسیں وی کٹھا کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ سردار اویس بئی ایس ٹائم نمبر اپنے کھاتے جوڑدا ہویا یقینی بن گیا بئی۔ سردار اویس تگڑا جاپھی ایس ٹائم میدان دے وچ بلے بلے کراؤندا ہویا۔ دو جپھے ہو گئے سردار اویس دے، اک جپھا رہ گیا جی۔ میاں تیمور صاحب ولوں 1000 روپیہ ملے گا جی۔ کوئی گل نہیں، اسیں اعلان کر دینا، میاں تیمور صاحب نے آپے خود ہی پھڑا دینا ایس ویر نوں بئی۔ اک جپھا رہ گیا۔ چاند جٹ دی کبڈی پا گئی۔ چاند جٹ ودھ کے کردا کوشش۔ اگوں بئی چار ویر بالکل تیار بر تیار ایس ٹائم میدان دے وچ، ویکھو بئی۔ ہاں جی، لو جی، جنید گجر صاحب وی ایس ٹائم گراؤنڈ دے وچ میرے خیال دے وچ ویکھدے ہونے میچ ساڈا ویر۔ میاں حسنین لگ گیا، لگ گیا تے میاں حسنین دا تیسرا جپھا ہوئے گا۔ تگڑا منڈا جاپھی اے میاں حسنین، پورا تکنیکی جاپھی اے۔ ہائے، لے گیا کھچ کے پراں۔ ہاں جی، نمبر میاں حسنین دے نمبر کھاتے جڑدا ہویا۔ علی شیر جتھا جتھے کتے آوے، سٹیج دی بیک سائیڈ تے آ جائے اگلی کبڈی پاؤن واسطے۔ منیب جٹ ایس ٹائم میدان دے وچ، اگلے مٹھو گجر لگا ای آئے۔ نمبر منیب دے کھاتے نمبر جڑدا ہویا۔ عامر مہر کھیڈ میدان دے وچ، مالووال دی دھرتی دا منڈا ببر شیر۔ عامر مہر دی کبڈی پے گئی۔ ایس ٹائم میدان دے وچ جھکیا، ہتھ لاؤن واسطے بالکل تیار بر تیار۔ عامر مہر آئے، آئے ٹاپ the منڈا، اللہ پاک دی خیر کرے۔ منڈا دسدا پیا کبڈی دے وچ وی، جیویں پٹیاں والیاں نے دسیا وی منڈا پورا کھڈاری اے، پورا تکنیک والا استاد آدمی، پورا وی کبڈی نوں سمجھن والا۔ جیتو ٹیم 303 کٹھور دی، صافی کبڈی کلب جیتو ٹیم۔ ہاں۔ 2 منٹ روک لو، لائٹاں جت گئے جے۔ ہاں جی۔ رانا بلال ملسے والے، ایہہ جی حافظ کبڈی کلب دے بہت وڈے جھوٹے پروموٹر۔ ایدھر کبڈی پے گئی، کبڈی پے گئی۔ کہندے ماریا ٹچ، منڈا کہندا ہٹ پچھاں ہٹ، نمبر ریڈ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے تیار بر تیار، لہراں دا ساہ پت، اوہدا ناں اے بیٹا وی کبڈی دی دنیا منڈے نوں پیراں تے چکی پھردی آ۔ عامر مہر تے تگڑا جاپھی۔ لاؤ پچھے گولیاں، ایہہ نئیں ڈکیجدا، ایہنوں تے پولیس والے نئیں ڈکدے۔ عامر مہر مالوال دی دھرتی دا۔ لگا جپھا تے پنڈ وچ شور ہویا، پے گئی آسے پاسے دہائی یارو۔ جاپھی کہندا میں نمبر نئیں لین دینا، لا لو زور جنّا وی ساہی یارو۔ تاں کیتی آ۔ بوتل پی۔ چل بول۔ مینوں نئیں آؤندا بولنا۔ چاچا، میں ویسے پانی پی لیا تھوڑا وا۔ یار، لائیو چلن ڈیا۔ رانا بلال۔ چل پئی رانا بلال، تینوں رب دیاں رکھاں۔ کپٹاں دے نال پٹ نے کھینڈے، دوریاں نوں جد ہتھ وی پیندے آ، تے انگلاں کر کر پچھدے لوکی، ایہہ کیہڑے پنڈ دا گبھرو، ایہہ کیہڑے پنڈ دا گبھرو۔ پر پوائنٹ رانے بلال نے اپنی ٹیم دے کھاتے جوڑیا۔ او میں اوہنوں کہنا رانا بلال۔ اگوں بنایا تار چھڈ۔ میں کہیا رانا بلال۔ بھائی تھوڑا سائیڈ ہو بھائی، تھوڑا۔ ہویا ٹچ، دیکھو نچدا ٹپدا ہویا جیویں اڑیل گھوڑا، نمبر ریڈ دے کھاتے۔ ٹالیاں باہاں، اگے چار کندھاں، ہویا ٹچ، او ماری کٹ۔ ہاں جی، وجن والی قینچی، بھریا لک۔ ساجد جٹ، نمبر جاپھی دے کھاتے۔ ریفری اشارہ سارے وقاص بھائی، وقاص۔ کبڈی فیر پے گئی۔ رحمان مغل، رحمان مغل کہندے لگا، اوہ دیکھو منڈے نے سٹیا وکھریا کر کے جیویں پٹھان بسترا سٹدے۔ رانا خرم، رانے خرم دی پائی ہوئی کبڈی۔ اوہ ٹریا ہویا لک منڈے نے، چلدیاں ہوئیاں ٹرائیاں ڈک لین دی۔ نمبر جاپھی دے کھاتے، نمبر سٹاپر دے کھاتے۔ ہاں جی، اوہ ایہدے وچ آ۔ بھائی آ مہمان کسے ناں لکھے کڈی، ورقہ پچھے پچھے۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ نمبر لکھی جائیں۔ لگا سردار ویس، سردار ویس نال ہویا ٹچ، استاد عاشق دا اشارہ، نمبر جاپھی دے کھاتے۔ لکھاں پوائنٹ the کیتا وادھا۔ کی کرن ڈئے جے؟ ایدھر عامر مہر دی پے گئی کبڈی، مہراں دا پتر، مہر پریوار دا۔ اسد، سردار ویس ور پے گئی۔ بھائی مہمان کسے نمبر نہ کڈی۔ او ہویا ٹچ۔ ایدھر نمبر ریڈ دے کھاتے، لکھاں پوائنٹ the کیتا منڈے نے وادھا۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ او یار مہربانی۔ ورقہ لاہ دے نال۔ جاپھی دسیا کر۔ اپنے لکھاں پوائنٹ the کیتا وادھا اور نمبر اپنی ٹیم دے کھاتے دتا جوڑ۔ ایدھر کبڈی فیر پے گئی، خراب دیاں باہاں منڈے نے۔ ہو گئی ٹکر، سامنا ہو گیا کنے منڈے نال، سردار دے نال۔ سردار دا پتر لگ گیا ودھ کے۔ نمبر آ ٹرالے دی بیک سائیڈ تے بائی بلا رہے، مقبول پور دے منڈے۔ 60 کلو بھار دے جیہڑے منڈے کھیڈے آ، آ ٹرالے دی بیک سائیڈ تے جو اودھر بائی بلا۔ مانی لگا نمبر ریڈ دا کھاتے، لکھاں پوائنٹ the کیتا وادھا منڈے نے۔ ایس ٹائم کھاتے۔ اگلی کبڈی واسطے فیر منڈا اگے ودھ ہویا۔ کبڈی، کبڈی لاپتہ کھیڈ میدان دے وچ سجیا ہے میلہ 348 چیتے مقبول دی دھرتی۔ ہاں جی، کبڈی دے سرداراں نوں اگر کوئی حوصلہ افزائی کرنا چاہوے، انعام۔ زور لا لوے بھاویں ساہی یارو، زور لا لوے بھاویں ساہی یارو۔ نمبر جاپھی دا۔ نمبر جاپھی دے کھاتے چ آ جڑیا جی۔ بھائی عامر ملک صاحب بلا رہے، 60 کلو دے منڈے پنڈ دے 348 جیندے مقبولپور دے، جنے وی کھیڈے آ میچ، عامر ملک ٹرالے دے پچھے بیک سائیڈ تے، اور ساڈے مکھ مہمان گراؤنڈ دی بنے زینت مٹھو سندھی، میاں اعظم، یاسین پرویا، منظور عباس پرویا، شہزاد انور بلا، رفیق بھٹی، میاں عابد علی، حاجی حسنین۔ ٹھیک ہو گیا بھائی۔ ایدھر ساڈے مکھ مہمان ساڈے گراؤنڈ دی بنے آمد، گراؤنڈ دی آمد تے اوہناں دا ویلکم کردے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں، زندہ باد، زندہ باد۔ اج ڈھول خوشی دے وج گئے نیں، دل پیا بھنگڑے پاؤندا اے، تہانوں ویکھ کے ساڈے نین پیاسے رج گئے نیں۔ اور عدیل مستری 413 والے، ایہہ ٹریکٹراں دے بہت تگڑے مستری آ بئی، ساڈے گراؤنڈ دی بنے آمد، اسیں ویلکم کردے آں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ساڈے مکھ مہمان گراؤنڈ دی بنے زینت، ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ٹریکٹر خراب ہووے، ساڈے عدیل مستری کہ تسیں آئے تے میلے سج گئے نیں۔ اج ڈھول خوشی دے۔ ہیں؟ مٹھو سندھی صاحب ساڈے گراؤنڈ دی بنے آمد۔ لو جی، ایہہ کبڈی نال بہت پیار کرن والے جی آ، جیہڑے کبڈی دے پروموٹر وی نیں اور پلیئراں دی حوصلہ افزائی کھلے دل دے نال کردے نیں۔ بہت وڈے دل دے مالک آ مٹھو سندھی اور عدیل مستری 413 والے، جیہڑے ٹریکٹراں دے بہت تگڑے مستری آ۔ کسے بائی the, کسے زمیندار دا، ساڈے ویر دا، کسے بھرا دا ایہہ سمجھ جاؤ، پتا نئیں ایہہ کوٹھے بناؤن والے، مکان بناؤن والے مستری آ۔ ایہہ مستری ہیگے ٹریکٹراں دے تے بہت ایہناں دا نام آ۔ لو وی ساڈے مکھ مہماناں واسطے اک واری زوردار تاڑی مار دیو میرے ویرو۔ ایدھر کبڈی فیر پے گئی، کبڈی پے گئی۔ لکھاں پوائنٹ دا کیتا وادھا۔ نمبر رانے خرم دے کھاتے۔ اگلی کبڈی واسطے فیر۔ اٹھ جا، اٹھ جا، اٹھ جا۔ بھائی مقبولپور دے 60 کلو بھار دے جنے وی منڈے آ، بھائی عامر ملک صاحب کبڈی دے سٹار، ایہناں دی گل سن۔ او یار، میں تے اک آہ ہن بھائی 100 روپیہ دے گیا جیب چ۔ میں چیتا ہی نئیں رہیا، چیتا نئیں رہیا۔ 1 منٹ، آ جاندے نا بندے۔ لو جی، دوویں ٹیماں گراؤنڈ چ آ گئیاں۔ ساڈے مکھ مہمان وی آ گئے آ۔ ساڈے مہمان خصوصی، ساڈے گراؤنڈ دا سجیا ہویا میلہ ایس وقت 348 جیندے مقبولپور دی دھرتی تے، اور پھلاں دا سجیا ہویا گلدستہ جناب عدیل مستری صاحب۔ اپنے پنڈ دے منڈے کھیڈے آ بھٹھے لو، بہاول۔ ہاں جی۔ اوہناں دے نال نال مٹھو سندھی صاحب اور عدیل مستری صاحب ساڈے سٹیج دی بنے رونق، اسیں ایہناں نوں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ ہاں جی۔ میرے ویرو، لکھاں پوائنٹ دا کیتا وادھا۔ بھائی یار، وادھو بندے، بڑی مہربانی، وادھو بندے جنے وی آ بیٹھ جاؤ۔ جنے وی آ گراؤنڈ دے وچ چڑ کپڑیے باہر ہو جاؤ۔ مہربانی یار، میں ڈھاہ لیا منڈے نے، اوہ اکٹھا جیہا کر لیا۔ اوہ جلیبی دے ول وانگوں گرمدان دے وچ۔ سردار اویس نے بنائی ہوئی پکڑ، پاسے چکے جام کہ گٹ پھڑیا نکل کے سنگلی چوں، چھڈ دتا تے رہنا مان کوئی نئیں۔ ایہہ ڈیڈھ نکل گیا تیرے۔ آکھن گے جاپھی دی جان کوئی نہیں۔ نمبر جاپھی دے کھاتے، نمبر سٹاپر دے کھاتے جا جڑیا میرے ویرو۔ اگلی کبڈی واسطے فیر تیار بر تیار۔ ہاں جی۔ لے جی، میچ the and ہو گیا، نمبر سن لو۔ لو جی، 276 تحصیلدار دے چک دے 20 نمبر تے 278 بھلیراں دے۔ لو جی، آہ حافظ کبڈی کلب جیہڑا ون کر گیا۔ آہ لے لو، لے لو۔ تہاڈا کی نام اے؟ ہاں، سچ، علی شیر۔ سوری، بھل گیا۔ استاد لارا؟ استاد امتیاز لارا۔ امتیاز۔ ساڈے کبڈی دے سپر سٹار علی شیر ساڈے گراؤنڈ دی بنے رونق۔ استاد امتیاز لارے دے چنڈے ہوئے اور استاد ادریس بٹ they شیر کبڈی دی بنے رونق۔ اسیں ایہناں نوں ویلکم کردے، ساتھی بسم اللہ، جی آیاں نوں۔ اور کبڈی دے سٹاراں نال سجیا ہویا گلدستہ، ایہہ تے گراؤنڈ دی بنے رونق۔ ویلکم، ساتھی بسم اللہ، جی آیاں نوں۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ادھر زوردار تاڑی مار دیو میرے ویرو۔ وج گئیاں تاڑیاں، وج گئیاں۔ آ میرا منڈا نہیں لبھن ڈیا۔ آ میرے لاگے آ ماسی، لے جا آن کے، آسا برانڈ۔ Hello, hello. جیہنوں آرگنائز کر رہے نیں ساڈے بھائی، ساڈے استاد ادریس بٹ صاحب۔ گراؤنڈ دی آمد، ایہناں دا کردے ویلکم، ساتھی بسم اللہ، جی آیاں نوں۔ ادھر ساڈے پھلاں دا سجیا ہویا گلدستہ، ساڈے مکھ مہمان، اج دے مہمان خصوصی اس ٹورنامنٹ دے، عدیل ویلکم کردے، ساتھی بسم اللہ، جی آیاں نوں۔ یا بہاں، ساتھی بسم اللہ، جی آیاں نوں، ویل ڈن، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ 348 جیندے محبوبو دی دھرتی تے سجیا کبڈی میلہ کہ شیر علی ورگے سپر سٹار وی اس گراؤنڈ دی زینت بنے ہوئے آ، جیہڑے بہہ جا بہہ جا کروان جا رہے آ۔ بلے بلے ہون جا رہی کبڈی دی، دھن دھن ہون جا رہی کہندے۔ بھائی چھوٹے منڈے بیٹھ جاؤ، کبڈی پے گئی جی۔ ہاں جی بھائی۔ پہلی کبڈی واسطے۔ ٹچ، نچدا ٹپدا ہویا راجہ عتیق جیویں اڑگل گھوڑا، نمبر راجے عتیق دے کھاتے۔ اگلی کبڈی واسطے تیار بر تیار۔ ٹھیک ہو گیا جی۔ ادھر کبڈی کہندے فیر پے گئی، ہو گئی ٹکر منڈے دی۔ ادھر آ ساڈے بھائی عدیل مستری کولوں انعام لے، مٹھو سندھی کولوں انعام وچ بلے بلے کراؤندا ہویا منڈا۔ اوہ ویکھو، ہو گئی ٹکر، وج گئی قینچی تے پکڑ بنائی ہوئی منڈے نے، کہندے کر دتی بہہ جا بہہ جا۔ ادھر دھن دھن ہو گئی کبڈی دی۔ نمبر رمضان بٹ they کھاتے، نمبر ادریس جا جڑیا، لکھاں تھاں دا کیتا وادھا۔ ادھر کبڈی فیر پے گئی، نواں نکور منڈا سوہنے کنی تے زلفی، ادھر ٹکر ہو گئی کدے منڈے دے نال۔ بہت ہی تگڑے پوائنٹ the کیتا وادھا منڈے نے، پکڑ بنائی ہوئی چٹو دے کھاتے جا جڑیا، نور پوریے دے کھاتے، لکھاں تھاں دا کیتا۔ عامر ملک دی کبڈی پے گئی۔ عامر ملک کبڈی پہ زور ہوندی ہوئی بلے بلے۔ جی ہن ساڈے گل کرن گے ویر کبڈی بلارا بہت ہی آیا میچ، اک منٹ آ رکو جی یار، اک منٹ کھلو رہو۔ آؤ، آؤ۔ اک منٹ۔ جی، ایتھے گراؤنڈ دے وچ ٹائیاں پین لگیاں۔ ایہناں سارے مہماناں دا شکریہ۔ لؤ جی، کبڈی پے گئی عامر ملک دی۔ عامر ملک کھیڈ میدان دے وچ پہنچ نوجوان دے بئی ایس ٹائم دین محمد ملک دا صاحبزادہ۔ ہائے ہائے، 2 نمبر توں لگا ودھ کے منڈا۔ بہرحال نمبر جیہڑا کیہدے کھاتے، استاد ادریس دسے گا جی۔ ہاں جی، نمبر جیہڑا ہے عامر ملک دے نمبر کھاتے۔ آ جا اراں ایتھے۔ اج کامیاب اکمل ریاض۔ ہائے ہائے، لمی بھاج دا مالک منڈا۔ حامی سندھی جٹ صاحب، ساڈے مہمان خصوصی جناب عدیل مستری صاحب، خوش آمدید جی آیاں نوں جی۔ ایدھر آ بئی اکمل۔ ہاں جی، عمران کھوکھر صاحب انعام دیندے ہوئے، علی شیر کھوکھر صاحب کردے آں۔ لؤ جی، اگلی کبڈی پاؤن واسطے کیہڑا بنے گا، کیہڑا کوشش کرے گا؟ ایس ٹائم میدان دے وچ نسیم بھٹی، ایس ٹائم پاؤندا کبڈی، نوجوان لمی بھاج دا مالک، استاد ادریس بٹ the ایہہ شاگرد۔ آ لؤ جی، بھٹھا تے 180۔ ہاف سمیں دے وچ گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بھٹھا نوجوان پورا استاد دا چڈیا۔ ہاں جی، بغلاں بھریاں، بچ گئی کئی بلے ہوندی ہوئی۔ لؤ جی، ساڈے مہماناں ولوں 500-500 حوصلہ افزائی دا شکریہ۔ مٹھو عدیل مستری ولوں وی ساڈے واسطے 500-500، شکریہ ادا کردے آں۔ الیاس جٹ صاحب، ہاں جی، میرا جماعتی کلب اپنی شرکت یقینی بناؤن گے جی۔ حاجی حسنین صاحب تھوڑی دیر بعد آ جان گے جی۔ ساڈے اج دے مہمان خصوصی علی شیر۔ ہائے، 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 منڈا پورا بئی، ایہہ تاں پوری تکنیک the master. Number جیہڑا رمضان بٹ they number کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان خصوصی جناب شان جٹ صاحب، عدیل مستری صاحب، الیاس جٹ صاحب، مٹھو سندھی صاحب، ایہہ وی انعام ویراں نوں جیہڑی کبڈی دے اتے نظارہ آؤندا، اوس کبڈی دے اتے پورا بئی۔ اسد لگا چوہان، ہائے ہائے، قاسم دا بھتیجا بلے بلے کراؤندا، ہائے ہائے، پورے قدم رلدے نیں بئی۔ ایہہ تاں منڈا جان لڑا کے پوری بئی، ایہہ تاں تسلی نال جھا پوری کردا، تسلی ایہناں ریڈراں دی۔ ایہہ تاں میدان دے وچ حال سمیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، شان جٹ صاحب، میاں اجمل ریاض صاحب۔ ہاں جی، اوہناں دے نال مٹھو سندھی جٹ صاحب، میاں اعظم باللہ صاحب، ہاں جی، یاسین پرولا صاحب، ایہناں سارے مہماناں دا شکریہ ادا کردے آں۔ ایس ٹائم ایدھروں کبڈی ہاف سمیں توں بعد شروع ہو گئی۔ ہائے ہائے، آ لگ گئی۔ ہائے ہائے اسد، ہاں جی۔ نوجوان ویکھو چڑھائی پوری، پوری، پوری چڑھائی۔ تاڑی مار دے، تاڑی، اک واری تاڑی۔ ماحول نوں تھوڑا جیہا گرم کر دیو۔ فوجیاں بمقابلہ مقبول پور دے درمیان اگلی کبڈی پاؤن واسطے۔ ہاں جی، اعظم باللہ میرے واسطے پورا 500۔ اعظم باللہ صاحب، ایسے طرح ہی ہاں، کرے بئی مالک ٹرسٹ دے صدر چلدے رہن تے کاریگر وی بھائے نیں۔ ہاں جی، ایتھے ہی عدیل مستری صاحب کھلن لگا، بلی بھٹی میرے خیال لگ گیا۔ ایہہ میدان دے وچ، ہاں، بلے بلے ہو گئی، لیگوں باہر کڈھن دی کوشش کیتی جا رہی ہے۔ ہاں جی، ساڈے مہمان خصوصی اعظم باللہ صاحب، شکریہ ادا کردے آں۔ چوہدری منظور عباس پرولا صاحب، اوہناں دے نال بئی حاجی حسنین صاحب، علی شیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، شان جٹ صاحب، میاں مستری صاحب، الیاس جٹ صاحب، مٹھو جٹ، ہاں جی، میاں اعظم باللہ صاحب، پرولا صاحب، ایہناں سارے مہماناں دا شکریہ ادا کردے آں۔ ایدھروں وی کبڈی دے اتے نوجوان چوگیراں دے دھاوا بولیا۔ علی شیر، علی شیر، آئے، علی شیر منڈا وے ٹھنڈے۔ تے عدیل مستری ولوں تے مٹھو سندھی ولوں۔ آ میچ اگر جتے۔ توں اعلان کر دے یار۔ ہاں جی، لؤ وی مقبول پور والے کو جت گئے تے 5-5 ہزار روپیہ مٹھو سندھی ولوں تے عدیل مستری ولوں۔ ہوندا، اپنا مقابلہ انج ای ہوندا ہوندا۔ بہرحال ویکھو بئی، ایہہ ٹائم میدان دے وچ تگڑا منڈا جاپھی لگ گیا۔ ہاں جی، وسیم بھٹی، ایہہ منڈا پاؤندا کبڈی۔ عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے، کسے دی اج بندی اے، کسے دی کل بندی اے۔ لو جی ٹیماں والیو، آ جاؤ جلدی جلدی گراؤنڈ دے وچ۔ اور تہاڈی بڑی مہربانی ہوئے گی۔ سیمی فائنل پہلا کراؤنا شروع۔ بھٹہ نواب تے 180 والے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ دوواں ٹیماں اگے گزارش اے کہ دوویں ٹیماں جلدی جلدی آ جاؤ۔ اپنا زلفی، اپنا منڈے جیہڑے نیں یار، آپ ایہناں دے مگر لاؤ، کٹاں کرن، گراؤنڈ دے وچ آ جان۔ تہاڈی بڑی مہربانی ہوئے گی، جلدی جلدی یار اپنا جیہڑا کہ کٹاں کرو، گراؤنڈ چ آ جاؤ۔ رمضان بٹ the kabaddi, رمضان بٹ، تگڑا منڈا ایس ٹائم کبڈر۔ ہاں جی، ہاں جی، مٹھو سدھو صاحب، عدیل مصری صاحب ولوں انعام لیا بئی۔ آہ جیہڑا منڈا نکل کے آیا بئی، آہ جیہڑا کبڈی اگے اگے آیا جیہڑا بھوجیاں دا۔ آ جا، آ جا میرا بھرا۔ ایہہ انعام ساریاں نوں سانجھا کر کے دینا، ایہہ نہیں کہ مقبول پوریاں کلیاں نوں دینا اساں۔ ساریاں نوں رلا مرلا کے انعام دینا۔ ہاں جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی، عدیل مستری صاحب، اوہناں کہیا جی ساڈا صاحب بھوجیاں والیاں نال وی تعلق اوسے طرح ای اے۔ کوئی گل نہیں، اسیں ساریاں نوں انعام ایسے طرح دیاں گے۔ ہاں جی، بھوجیاں دا جیہڑا اگے ریڈر بھوجیاں دا سی آیا اگے۔ آ جا یار، اراں آ جا، بھج گیا، بھج گیا۔ ہاں جی۔ شیر، شیر میدان دے وچ پاؤندا کبڈی۔ ویکھ لے میداناں وچ جوانی شوخ دی۔ تے کم دی تاڑی مارو، ایس ایونٹ واسطے 5000 روپے دی حوصلہ افزائی کیتی اے۔ او تاڑی مارو کھل کے۔ ایہہ جیہڑا کہ ساڈے بڑے وڈے دل دی گل اے کہ جیہڑا ایہہ جیب دے پیسے کڈھدے، اج کل مہنگائی دا دور اے۔ ہاں جی، مٹھو سندھی صاحب بھائی، بابا منگے شاہ سرکار، اوتھے وی ڈھیراں انعام دتے سن تے اوہناں دے نال وی عدیل مستری صاحب۔ ایس ٹائم انعاماتاں دی بارش۔ ہاں جی، چوہدری مٹھو سندھی صاحب تے عدیل مستری صاحب، ایہناں ولوں کمیٹی واسطے 5-5000 روپیہ حوصلہ افزائی دا شکریہ۔ بھائی تاڑی مارو ایہناں دے ناں دی، مہماناں دے ناں دی تاڑی کھل کے مارو۔ ایویں تاڑیاں جدوں وجدیاں نیں، پتہ لگدا لوکاں دے من لگیاں دا۔ ایہہ دنیا پونجی اے یودھیاں نوں، کوئی نام نہیں لیندا بھجیاں دا۔ پنجے شیراں وانگوں لگدے آ، ویکھو چمکو کون ستارہ، اڈی چوٹی دا زور ہن لگے گا۔ دنیا کھڑ کے ویکھو نظارہ، دنیا کھڑ کے ویکھو نظارہ۔ ہاں جی، علی شیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، ایہناں نوں خوش آمدید، جی آیاں نوں ویر جی، بہت بہت شکریہ تہاڈا، ساڈی حوصلہ افزائی کیتی۔ شان جٹ صاحب، میاں اجمل ریاض صاحب، عدیل مستری صاحب، الیاس جٹ صاحب، اوہناں دے نال مٹھو سندھی جٹ صاحب، ہاں جی، میاں اعظم باللہ صاحب، ہاں جی، یاسین پرویا صاحب، ہاں جی، چوہدری منظور عباس پرویا صاحب، ایہناں سارے مہماناں دا شکریہ ادا کردے آں۔ لو جی، ایدھروں بھوجیاں دا منڈا ببر شیر گیا کبڈی دے اتے۔ ہاں جی۔ آ جا بھئی، آ جا، انعام لے لا بھئی، آ جا، آ جا۔ ہاں جی، مٹھو سندھی صاحب ولوں، عدیل مستری ولوں اپنا انعام پھڑو جی۔ ہاں جی، بھوجیاں دا بندہ جیہڑا وی جپھا لاوے، جپھا لان توں بعد سدھا سٹیج تے آ جی۔ ہاں جی، عدیل مستری صاحب ولوں اعلان اے کہ سدھا سٹیج تے آ جاؤ جی اپنا انعام لین واسطے۔ مہنگائی بڑی جے، ایہہ پہلوں سوچ لیو جے، آواز جدوں اک واری پوے تے اوسے ویلے بلارا آ جاوے۔ ہاں جی، اوسے ویلے آ جاؤ جی۔ لو جی، ایدھروں نوجوان دی کبڈی دے اتے۔ نوجوان، آئے ہائے۔ لت پھڑی، وج گئی قینچی۔ میدان دے وچ چپا چپا چرخہ چل گیا۔ عدیل مستری صاحب نے ایہہ ٹائم، ہاں جی، بٹوے نوں پورا ہتھ پا لیا۔ ایہہ ٹائم نوٹاں نوں۔ بھئی عدیل مستری صاحب، آ جا وی انعام لے لا۔ ہاں جی، ٹھیک اے جی۔ بھوجیاں دا۔ آ جا، آ جا، بھج گیا میرا بھرا۔ او بھج گیا، بھج کے۔ پیکج وی مہنگے ہو گئے نیں ہن۔ سگنل اتوں نہیں آؤندے، ایویں اڈ جاندے نیں۔ ہاں جی، ایہدے ارسلانی اپنا بوٹے بٹ the, بوٹا وی سی ایتھے بیٹھا ویر دا۔ ہیں؟ میرے سامنے آ وی بوٹیا، تیرا وی ذرا ذکر ہو جے۔ ٹیماں۔ ٹیماں والیو آ جاؤ، 180 بامقابلہ بھٹھہ نواب، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ رمضان بٹ they number کھاتے جڑ گیا۔ ہاں جی، مٹھو سندھی صاحب دا شکریہ ادا کردے آں، عدیل مستری صاحب، الیاس جٹ صاحب، ہاں جی، میاں اعظم دلہ صاحب، یاسین پرویا صاحب، چوہدری منظور عباس پرویا صاحب، علی شیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، حاجی حسنین صاحب، ہاں جی، یاسین پرویا صاحب، ساریاں ویراں دا شکریہ ادا کردے آں جی۔ لؤ جی، ایدھروں ویکھو، نوجوان جپھا لاؤندا۔ اسد، آ جا بئی، آ جا، بھج کے آ، بھج کے، بھج کے آ۔ اسد، تگڑا منڈا بئی، ایٹم پورے قدم رلدے نیں ریڈر دے نال، منڈا پوری محنت کردا۔ ایٹم مٹھو سندھی صاحب، میاں اجمل ریاض صاحب ولوں انعام، ہاں جی، علی شیر کھوکھر صاحب ولوں انعام، عمران کھوکھر صاحب ولوں انعامات دی بارش، حوصلہ افزائی دا سارے ویراں دا شکریہ ادا کردے۔ ساڈے جنے مہمان سٹیج دی زینت بنے نیں، اعظم دلہ صاحب، یاسین پرویا صاحب، حاجی حسنین صاحب، چوہدری منظور عباس پرویا صاحب، ایہناں ساریاں مہماناں دا شکریہ ادا کردے آں۔ لؤ جی، ایدھروں ٹچ بڑا خوبصورت منڈے نے ماریا۔ لؤ جی، اگلی 180 بامقابلہ، ہاں جی، بھٹھہ نواب۔ جلدی جلدی مولوی وسیم، آہ 2 منٹ the time ہے تہاڈے کول، جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بھٹھہ نواب بامقابلہ 180۔ مقبول پور والے جت گئے نیں جی۔ ہاں جی، ساڈے اج دے مہمان خصوصی جناب چوہدری مٹھو سندھی صاحب، ہاں جی، عدیل مستری صاحب، الیاس جٹ صاحب، اوہناں دے نال میاں اعظم دلہ صاحب، یاسین پرویا صاحب، حاجی حسنین صاحب، علی شیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، میاں اجمل ریاض صاحب، شان جٹ صاحب، سارے ویراں دا شکریہ ادا کردے آں۔ ایٹم سٹیج دی زینت بنے نیں۔ بہت شکریہ، ایہناں دی بدولت وی ایہہ اج the event جیہڑا کہ کبڈی دا کامیابی دی طرف جاندیاں ہویاں، ایہناں بھراواں نے پورا تعاون کیتا اس ایونٹ واسطے۔ ایہناں ساڈے نکے بچیاں دا، ویراں دا پورا حوصلہ افزائی کیتی گئی ہے۔ 5000 روپیہ چوہدری منظور عباس پرویا صاحب نے اس کمیٹی نوں حوصلہ افزائی کیتی۔ ہاں جی، مٹھو سندھی صاحب ولوں 5000 تے اپنا عدیل مستری صاحب ولوں 5000 روپیہ حوصلہ افزائی دا شکریہ ادا کردے آں جی سارے ویراں دا۔ بہت بہت شکریہ۔ بھٹھہ نواب بامقابلہ 180، ایہناں دوواں ٹیماں اگے گزارش ہے کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ کہ دس او سجنا کیویں بھل جائیے اپنیاں پنڈاں تھاواں نوں، بھل جائیے اوہ بچپن جیہڑا پنڈ وچ رہ کے بیت گیا۔ ہار گیا ساڈا پنجابی ورثہ، پر ایہہ فیشن جیت گیا۔ نکے نکے ہوندے سی، ماں لے او پترا پھڑ لے قاعدہ، آ مسیتوں پڑھ کے جی، مسیتوں پڑھ کے گھر نوں مڑنا، ماں نے ددھ مدھانی پھیر لینی، بئی روٹی او دہی لسی، مکھنی اتوں ہور دینی، لسی لین لئی آئی گوانڈن، گلاں کرن لئی گھیر لینی۔ پنڈ وچ اک سکول ہوندا سی، جتھے پڑھن لئی جاندے سی۔ ٹاکیاں دا بستہ، ملیشیا دی وردی، نہ کوئی ڈیسک نہ کوئی ٹاٹ ہونا۔ بوری گھروں لجاندے سی، جمعے دی اک چھٹی ہونی، مربے چلدا ملنا جی، ٹھنڈی ٹھنڈی لوہ پینی، تتا تتا گڑ کھانا، ننگے پیریں چولہے اتے کھیلنا جی۔ باپ دی انگلی پھڑ کے اوہ جیہڑے میلے ویکھ لئے، ٹبر دا اتفاق نہیں ہونا جو کٹھیاں چولہے سیک لئے۔ تے شہر وسیندیاں سجنا بڑا ہی کرم رب دا اے، اصلی پیار محبت اج وی پنڈاں دے وچوں لبھدا اے، اصلی پیار محبت اج وی پنڈاں دے وچوں لبھدا اے۔ مٹھو سندھی صاحب، عدیل مستری صاحب، شان، ہاں جی، عمران کھوکھر صاحب، علی شیر کھوکھر صاحب، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے۔ میاں اجمل ریاض صاحب، ہاں جی، اوہناں دے نال بئی اپنا شان جٹ صاحب، الیاس جٹ صاحب، ہاں جی، چوہدری منظور عباس پرویا صاحب، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے آں بئی جنہاں نے ساڈے اس ٹورنامنٹ دی رونق نوں دوبالا کیتا، ایہناں سارے مہماناں دا شکریہ ادا کردے آں جی۔ کہ کہنا کدی موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ شکایت دا۔ ایہہ گلاں جیہڑیاں بندہ نوٹ کر لیندا نا، زندگی دے وچ کامیاب ہو جاندا۔ ایہہ گلاں تہانوں تاں سنائی دیاں نیں بار بار۔ میچ چلنا لائیو، نواں لاہور سپورٹ تے چلنا۔ ہاں جی، نواں لاہور سپورٹس والے ساڈے ویر ایہہ لائیو میچ وکھا رہے نیں۔ اگر کسے نے، میرے بھرا نے باہر بہہ کے ویکھنا تے فون کر کے دس سکدے او کہ نواں لاہور سپورٹس والے ساڈے ویر لائیو میچ وکھا رہے نیں۔ ہاں جی، کہ کہنا کدی موڑیے نہ پنچایت دا، ماپیاں نوں موقع دئیے نہ کدے وی شکایت دا۔ سانجھی وٹ توں نہ پچھے بنا رکھ وڈھیے، گھر وچ بہہ کے کدے نہ گال کڈھیے۔ چوکیدار نال نہیں او ویر پائی دا، تے چکمے جیہے بندے دے نہیں او برات جائی دا۔ ماریے نہ بھانی کدے ہوندے ساک نوں، اگ لاؤ نہ کدی، لائیے نہ کدی جواک نوں، بلائیے نہ کدی آکھ اوئے راہی نوں، مانج ریتے نال دھوئیے نہ کڑاہی نوں۔ موت دے شریک گھر جانوں رہیے نہ، تے اپنے توں وڈے نوں کدی ماڑا بول کہیے نہ۔ گھر دا نہ بھیت جگ ظاہر کریے، دسیے پنیر بھاویں دال دھریے۔ سفر دے وچ نہیں او بہتا کھائی دا، نت سوہرے جا کے نہیں او قدر گھٹائی دا۔ اولاد دا نہ مہنا دئیے بانجھ نوں، چغلی دے شک توڑ دیندے نیں سانجھ نوں، چغلی دے شک توڑ دیندے نیں سانجھ نوں۔ کہ وڈا بابا ہو کے نہ شاباشی بولیے، روٹی ویلے گھروں نہ پروہنا توریے۔ جتی سوٹی وی نہ چلیے نہ رات نوں، تے خجل نہ کریے مراثی ذات نوں۔ جھوٹی کسے اتے دئیے نہ گواہی نوں، تے پنڈ ترے جاندے چھیڑیے نہ راہی نوں۔ دئیے نہ مزدور دی مزدوری گھٹ دی، تے بھاگاں وچ چھیڑیے نہ کدے وی جٹ جی۔ پنڈ چ لوائیے نہ کھاڑا دل چار دا، تے رکھیے نہ حق کدی مہریاں دی چال دا۔ ٹکٹ توں بغیر نہ گڈی تے چڑھیے، تے پولیس نال مقابلہ کدی نہ کریے۔ پھجیے نہ پانی کدے ہوندے روک دے، تے جتیاں نہ ماریے جوان پت دے۔ ہتھ نال بہہ کے نہ ٹوکیے نہ گل نوں، پھلاں اتے آئی کدی توڑیے نہ ول نوں۔ بھیڑ وچ ستے شیر نوں جگائیے نہ، تے لڑائی وچ جا کے بہتی دیر فیر لائیے نہ۔ پیر دی نہ جتی کدی آکھیے زنانی نوں، تے ہتھ نہ پائیے کدی زندگی چ عزت بگانی نوں۔ چھال مار ٹپیے نہ کھوہے نوں، تے ویہلیاں نہ کھیڈیے نہ کدے وی جولے نوں۔ دھوکا کدی کریے کسے دے نال نہ، دھی بھین والی کریے نہ کدی کسے گال نہ۔ اکھیں ویکھے بنا کدے نہ یقین کریے، تے رب دیاں بھاریاں توں سدا ڈریے۔ اک دن زندگی مک جانی، بانو زندگی دے ساہ مک جانے، بانو زندگی دے ساہ مک جانے۔ ہاں جی، لو جی، آہ جیہڑے میرے ویر بھرا آ لڑائی لڑوئی والے ہے نیں، تھوڑا بہتا شغل مغل لان والے اپنے، ایہہ گراؤنڈ دے وچ نہ لاؤ، او پراں چلے جاؤ۔ ہاں جی، گراؤنڈ دا ماحول خراب نہ کرو، تہاڈی مہربانی۔ وسل مارو جی۔ ہاں جی، ریفری صاحب، وسل مارو تے میچ شروع ہوئے۔ میاں اصغر صاحب ساڈے نال ساڈا ساتھ دین گے جی۔ ہاں جی، کمنٹیٹر کرنال توں ساڈے ویر میاں اصغر صاحب، ایہناں دا وی شکریہ ادا کردے آں۔ بہت بہت شکریہ ایہناں ساریاں ویراں دا، جنے وی ساڈے اج مہمانِ خصوصی نیں جی۔ ہاں جی، چوہدری منظور عباس پرولا صاحب، ہاں جی، رفیق بھٹی صاحب، میاں عابد علی صاحب، اوہناں دے نال حاجی حسنین صاحب، علی شیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، شان جٹ صاحب، میاں اجمل ریاض صاحب، ہاں جی، عدیل مستری صاحب، الیاس جٹ سندھی صاحب، ہاں جی، مٹھو جٹ سندھی صاحب، اوہناں دے نال میاں اعظم صاحب، یاسین پرولا صاحب، ایہناں سارے مہماناں دا شکریہ ادا کردے آں۔ پہلا سیمی فائنل بالکل تیار بر تیار۔ تے میرا ویر آ تھوڑا جیہا آ لیگ چھڈ کے بہنا ساریاں ویراں نے، تہاڈی بڑی بڑی مہربانی ہوئے گی۔ لو جی، لیگ چھڈ کے بہنا ساریاں ویراں نے۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی۔ کی حال اے چوہدری بلال؟ بھائی اسماعیل۔ کون اے؟ لو جی، دوہاں ریفریاں اگے گزارش ہے کہ جلدی جلدی ٹاس کراؤ تے میچ شروع کراؤ۔ کہ گرواں پیراں نے جس نوں وسایا سی۔ یار، ایس طرح نہ کرو، 1 وج جانا رات۔ تہاڈی مہربانی، جلدی جلدی جیہڑا کہ میچ شروع کراؤ۔ کہ گرواں پیراں نے جس نوں وسایا سی، پھل ہور ای لگ گیا، بوٹا تے چنگا لایا سی۔ مالی بوٹے دے مینوں لگدے شکی آ۔ کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ، کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ۔ چندرے نشے دیاں ایتھے وگدیاں نہراں نیں، ہر چیز وچ لوکی ایتھے کھاندے زہراں نیں۔ ایتھے پنڈ پنڈ کھل گئی یارو چٹے دی ہٹی آ۔ کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ، کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ۔ 50 سال توں ودھ ایتھے کوئی عمر نہ بھوگدا بئی، ہر پریوار دے وچ شکار آ کوئی ماڑے روگ دا بئی۔ غریب بندے دی جند پھسی وچ گڑکی آ۔ کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ، کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ۔ ایتھے 7 سال دا بچہ وڈے نال زبان لڑاوندا اے، 12 دا ہو کے وی یارو بیلی اکھواوندا اے۔ ویچ باپو دا کلہ منڈے نے گڈی رکھی آ۔ کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ، کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ۔ لائف اپنی ایتھے کسے نوں سیف لگدی بئی، دے ایجنٹاں نوں پیسہ جوانی باہر نوں بھجدی بئی۔ ایہناں رشوت خوراں توں بھئی دنیا اکی آ۔ کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ، کدھر نوں جاندا پنجاب تے کہندے ترقی آ۔ کمیٹی والے تھوڑے جیہے چکنے ہو جاؤ میرا بھرا، جلدی جلدی میچ شروع کراؤ، کیونکہ تن میچ ہونے نیں۔ پہلا سیمی فائنل ہجے بالکل جیہڑا کہ ریڈی اے، ایہنوں جلدی جلدی وسل مارو تے جلدی جلدی میچ کراؤن دی کوشش کرو۔ ساڈے نال میاں اصغر صاحب وی ساڈے نال ساتھ دین گے جی، کرنیل توں آئے نیں ساڈے ویر بھرا، سوہنی آواز ایس ٹائم خوبصورت بولاں نال سانجھ کرن گے جی۔ لو جی، کبڈی شروع ہون جا رہی ہے۔ بہہ جا، بہہ جا ہون جا رہی ہے۔ 300 جیہنوں آرگنائز کر رہے نیں ساڈے استاد عزیز بٹ صاحب، جیہڑے ساڈے گراؤنڈ دی بنے زینت، اور وقاص بٹ صاحب، اور ساڈے سٹیج دی بنے رونق، ساڈے مکھ مہمان عدیل مستری صاحب، اوہناں بسم اللہ، جی آیاں نوں، کھلے متھے، کھلیاں باہاں، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ہاں جی، اک واری تاڑی مار دو میرے ویرو۔ پہلی کبڈی کہ پنڈ وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، بڑی دلیریاں نے دتی اپنی ماں دی گڑتی۔ کبڈی پاؤندا کھیڈ میدان دے وچ، بلے ہن ہویا ٹچ، بھر لیا لک منڈے ڈھایا ہویا، بہہ جا بہہ جا کروائی ہوئی ہے۔ جانی جٹ استاد گامی دا شیر لگا۔ نمبر جانی جٹ دے کھاتے، نمبر استاد گامی دے شیر دے کھاتے، نمبر سٹاپر دے کھاتے، لکھاں پوائنٹ the کیتا وادھا۔ اک واری جانی جٹ واسطے تاڑی مار دیو میرے ویرو، تاڑی مار دیو۔ جے کبڈی دا سواد آ گیا، تاڑی مار دیو۔ دوجے پاسے فیر کبڈی پے گئی۔ کبڈی واسطے تیار بر تیار منڈا کھیڈ میدان دے وچ کبڈی، کبڈی لبھدا ہویا۔ اگے چار، چاروں تیار، چار کندھاں، ببر شیر، لیفٹیننٹ کے جاپھی، کیہناں ہوندی ٹکر۔ او ہو گیا ٹچ، کہندا ہٹ پچھے ہٹ، ایہنوں جگ جاندا بئی، ایہنوں جگ جاندا۔ نمبر ریڈ دے کھاتے، نمبر دھاوی دے کھاتے جا جڑیا میرے ویرو۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ۔ اگے 343 دیاں چار کندھاں، چار جاپھی، چاروں تیار، ہو گئی ٹکر۔ کہندے منڈے باجوے دے نال ہو گئی ٹکر۔ بہہ جا بہہ جا ہو گئی اے، بلے بلے ہون جا رہی اے۔ لگدے پئے زور ڈکن دی، چکن دی۔ نمبر ریڈ دے کھاتے۔ اک واری تاڑی مار دیو میرے ویرو، جے کبڈی دا سواد آ گیا، اک واری تاڑی مار دیو۔ اگلی کبڈی واسطے فیر منڈا تیار بر تیار۔ ہاں جی وقاص بھائی، کی ہویا؟ بھائی جی، شروع توں میچ ہو رہیا، ایتھے اس طرح نہیں ہو رہیا، ہون دیو۔ نہیں، نہیں، اوہناں نے کہیا جی کوئی پابندی پوبندی نہیں، آپ آ کے کہیا مینوں۔ ذوالفقار بھائی، میچ ہون دیو یار، بڑی مہربانی۔ او بھائی، تسیں میچ ہون دیو یار۔ ہاں جی، کبڈی پے گئی۔ کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ۔ اگے چار سٹاپر، چار کندھاں، کیہناں ہوندی ٹکر، کون سامنا کرے گا، کون اس اڑیل ویہڑے نوں نتھ پائے گا، ایہہ سماں دسے گا۔ 30 سیکنڈ the چلدا ہویا سماں۔ اوہ دیکھو، ہو گئی ٹکر منڈے دے نال۔ اوہ سجے کھبے ہوندا ہویا منڈا، اوہ دھن دھن کراؤندا منڈا۔ نمبر ریڈ دے کھاتے، وقاص بٹ the اشارہ، نمبر دھاوی دے کھاتے جا جڑیا۔ لکھاں پوائنٹ the کیتا وادھا منڈے نے کھیڈ میدان دے وچ۔ ایدھر نواں نکور منڈا، سپر سٹار کھڈاری جانی جٹ نال ہو گیا سامنا، ودھ کے لگا جانی جٹ، نمبر ریڈ دے کھاتے۔ کہ منڈا چلیا پالے نوں ہتھ لا کے، روک لو وی جیہنے روکنا۔ منڈا چلیا پالے نوں ہتھ لا کے، روک لو وی جیہنے روکنا۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ ایس سمیں کھیڈ میدان دے وچ سجیا ہویا کبڈی میلہ، اوہ ساڈے مکھ مہمان، سجیا ہویا گلدستہ پھلاں دا ساڈا سٹیج، ساڈے سٹیج دی رونق بنے عدیل مستری اور اوہناں دے نال مٹھو سندھی صاحب، جنہاں اسیں ویلکم کردے ہاں، جنہاں اپنا قیمتی وقت کڈھیا اور ساڈے واسطے اس رونق نوں دوبالا کیتا۔ اسیں ایہناں نوں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ ایدھر کبڈی دا سجیا ہویا میلہ۔ نمبر کنا؟ ہاں جی۔ لو جی، علی باجوے دا بھائی جنے جپھے لاوے، ایدھر ساڈے عدیل مستری ولوں، مٹھو سندھی ولوں انعام جائے گا۔ ایدھروں عدیل باجوے دے ویر، اوہ جنے جنے ویر ساڈا جپھے لائے گا، ایدھروں عدیل مستری 413 والا، جیہنے ٹریکٹراں دا بہت تگڑا مستری آ۔ ساڈے علاقے دے سارے ٹریکٹر بئی ایہی ٹھیک کردے آ۔ اگر کسے نوں ضرورت ہووے، کسے دا ٹریکٹر خراب ہووے، کوئی وی کمپنی دا ٹریکٹر ہووے، ساڈے عدیل بھائی 413 والے، اڈا 83 پلی ورکشاپ ایہناں دی، ایہناں نال رابطہ کر سکدے آ۔ جان لگے اپنا نمبر وی بھائی لے جائیو، نالے ایہناں دا دے دیو۔ ہاں جی بھائی، ہاں جی، ٹائم آؤٹ بھائی، ٹائم آؤٹ۔ ایہہ ہن کمیٹی فیصلہ کرو بھائی۔ موبائل نال، چاچے موبائل دے نال۔ ہاں جی، ایہناں ولوں بئی اپنا آئی فون ولوں مان سنمان کیتا جائے گا ساڈے ویر ولوں۔ عادل لکڑ دا مان سنمان کیتا جائے گا۔ تے ایہدے نال ہی بئی مقبول پور بامقابلہ 278 والیاں لئی، دوواں والیاں واسطے بئی ریکویسٹ کرنے آں کہ جلدی جلدی گراؤنڈ دے وچ آ جاؤ تے میچ جیہڑا کہ شروع کرایا جائے۔ تہاڈی بہت بہت مہربانی۔ ٹلو صاحب کبڈی بلا رہے نیں، اوہناں نے اعلان بہت کیتا۔ نہیں، نہیں۔ نام دسی جائیں۔ اکمل ریاض، راجہ عتیق، چٹو بٹ، مٹھو گجر، ارسلان بٹ، رمضان بٹ، حافظ رمضان گجر، طیب امانت، ساڈے گراؤنڈ دی بنے رونق، اسیں ویلکم کردے آں۔ بسم اللہ، جی آیاں نوں۔ رانا خرم، عامر مہر، مانی، ارمان مغل، کاکا گجر، سردار اویس، محلم جٹ، سلمان گجر، رمضان جٹ، ایدھروں جان جٹ، ساڈے گراؤنڈ دی بنے رونق۔ اور اسیں ایہناں دی آمد تے ویلکم کردے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ لو جی، کبڈی ٹاکرا ہون جا رہیا۔ رونق کرائے گا بلے بلے، بہہ جا بہہ جا ہون جا رہی اے۔ اپنے ہتھیں تیار کیتا استاد ادریس بٹ۔ اسیں ویلکم کردے آں، ست بسم اللہ، جی آیاں نوں۔ کھلے متھے کھلیاں۔ حسنین جٹ صاحب ساڈے سٹیج دی بنے رونق، ایہناں نوں ویلکم کردے، ست سری اکال، جی آیاں نوں۔ ساڈے مکھ مہمان حسنین جٹ، اوہناں دے نال عدیل مستری اور مٹھو سندھی صاحب۔ اوہدے کیتا؟ کی ناں سی ایہدا؟ او یار، فیر اوہناں نے منگنا پینا۔ اوہنے کہیا توں دے۔ اچھا جی، حسنین جٹ۔ لو جی، حسنین جٹ نے 1000 روپیہ کمیٹی دے نال تعاون کیتا وا۔ جناب دا بہت بہت شکریہ۔ ایہناں نے 1000 روپیہ کمیٹی دی حوصلہ افزائی۔ اک واری تاڑی مار دیو میرے ویر واسطے، حسنین جٹ واسطے۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ چلو کوئی نئیں فیر۔ آ توں کر لے۔ اوہ لکھ کے دیئی دا ہوندا وے، ایداں نئیں مطلب دیندے۔ لو جی، کبڈی شروع ہون جا رہی اے۔ ٹیماں بائی سدھیاں کرو، میچ شروع کرواؤ، بڑی مہربانی۔ عمران بھائی، تسیں ایتھے میرے لاگے آ جاؤ تے میچ شروع ہون دیو۔ ساڈے استاد محترم جناب ادریس بٹ صاحب، جنہاں نے اپنا چنڈیا ہویا شاگرد راجہ عتیق لے کے آئے گراؤنڈ دے وچ، ساڈے گراؤنڈ دی بنے رونق۔ اسیں ویلکم کردے، ست بسم اللہ، جی آیاں نوں۔ میاں اکمل۔ میاں اکمل پاک آرمی والے۔ باہو، غلط ناں نئیں دسی دا، ایہہ لائیو چلن ڈیا، بندہ اچھا نئیں لگدا۔ ایہہ پوری دنیا دیکھن ڈئی بھائی۔ عدیل بھائی، معذرت دے نال کہ غلط ناں لئیے نا، فیر ساری دنیا فیر مذاق کردی اے، بندہ اچھا نئیں لگدا۔ آہ پوری دنیا دیکھن ڈئی اے۔ اوہ پچھوں ناں غلط بول رہے، مہربانی یار، مائنڈ نئیں کرنا۔ کوشش کرو جیہڑا وی کسے دا ناں دسنا، صحیح ناں دسو، کیونکہ غلط ناں لینا فیر بندہ اچھا نئیں لگدا، کسے نوں کوئی برا محسوس کرے، دلداری ہووے، نئیں اچھا لگدا۔ کیوں جی؟ ملک عامر دا بھرا چھوٹا، ملک منیر۔ ملک عامر دا چھوٹا بھرا ملک۔ ملک؟ ملک عامر دا چھوٹا۔ نئیں، نئیں، اوہدا ناں کی؟ ملک نبیل۔ نبیل۔ ملک کبڈی دا مظاہرہ کرن گے اور کراؤن گے دھن دھن۔ کبڈی دی ہون جا رہی، بہہ جا، بہہ جا۔ دوویں ویر کبڈی کھیلدے آ بھائی، ملک عامر تے ملک نبیل۔ ماڑے گھر دا ہو کے ایہناں دے والد صاحب نے ایہناں نوں تیار کیتا کبڈی واسطے، شوق دی گل۔ بھائی آ جانی جلیبی والے سٹیج تے آؤن، ساڈے مہمان جانی جلیبیاں والے۔ بھائی کوئی نواں کٹا فیر کھل گیا۔ یار پتہ کی آ، باقی تہاڈی اپنی سوچ آ، میرے حساب دے نال اوہ کلب سسٹم کراؤنا چاہیدا، ولیج سسٹم کراؤنا ای نئیں چاہیدا۔ ایہدے وچ جھوٹیاں قسماں، جھوٹے ناں ایویں بندے چک دیندے آ۔ ایہہ نظریہ تہاڈا اپنا ذہن آ۔ ایہدے وچ دیکھو نا، ہن گھنٹہ دو بھج چلے ایتھے ایویں بلا وجہ ای۔ گھنٹہ پہلے میچ نوں بھج، ایہہ میچ ولیج سسٹم ہونے نئیں چاہیدے، میچ ہونے چاہیدے کلب سسٹم، جتھوں مرضی کوئی منڈا لیا کے کھلاوے۔ کیوں وی ایداں ای اے نا، جے پنجابی ویرو کبڈی نال پیار کردے، گل ودھیا لگے، اک واری زوردار تاڑی مارو۔ کلب سسٹم میچ ہونے چاہیدے آ۔ آہ تے رولا ای نئیں مکدا۔ جھوٹیاں قسماں، جھوٹے ناں، حالانکہ ناں چکنا ای نئیں چاہیدا۔ آہ قسم جھوٹی وی ماردی اے، سچی وی ماردی اے۔ ایہہ قسماں اس کم نئیں بنیاں، ایویں جھوٹے قرآن چکی جاؤ۔ ناں جھوٹا وی ماردا تے سچا وی ماردا، ناں چکنا ای نئیں چاہیدا۔ کی آ میچ ای اے نا، کہ تھوڑا بہتا انعام رکھیا وا، اوہ تسیں لے کے گھرو گھری چل جانا۔ اپنے تے ایویں بھار پا لینا تسیں، اپنی قبر تے بھار پاؤن ڈئے آ۔ جھوٹے ناں نہ چکیا کرو، بڑی مہربانی۔ میچ ہون دیو۔ کبڈی پے گئی کہ پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، بڑی دلیریاں دتی ہونی ماں دی گڑتی۔ کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ، کبڈی، کبڈی لبھدا۔ ادھر دیکھو، نمبر بھاوی دے کھاتے جا جڑیا، نمبر ریڈر دا، نمبر 278 پلیر دے کھاتے، لکھاں روپیاں دا کیتا وادھا۔ ادھر شیر علی کبڈی واسطے فیر تیار بر تیار، شیر علی پائی ہوئی کبڈی۔ علی شیر نے اوہ دیکھو ماریا ٹچ، نچدا ٹپدا ہے منڈا۔ ویکھو جی، ایہنوں کہندے آ انصاف، ایہنوں کہندے ججمنٹ۔ منڈے نے ویکھو شیرو جنجوے طرح انگل کھڑی کیتی آ، ایہدے واسطے اک واری زوردار تاڑی مار دیو۔ کہندے ٹچ ہویا، نہیں تے جھوٹ وی بول سکدا، ایہنوں کہندے سچائی۔ ایہدے جنہاں دے پلے سچ ہووے نا، اوہی گراؤنڈاں دی رونق بندے آ۔ جیہڑا بندہ جھوٹ بولے، اوہ گراؤنڈاں دی رونق نہیں بن سکدا۔ ادھر کبڈی فیر پے گئی، کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ ایس ویلے۔ اوہ ویکھو ہویا ٹچ، اوہ منڈے نے کڈھ تا باہر۔ اوہ بائی پاس، بائی پاس کہندے پاس کر گیا منڈا، باہر کڈھ تا۔ نمبر سٹاپر دے کھاتے، نمبر ملک زلفی دے کھاتے۔ ادھر کبڈی پے گئی عامر ملک دی، عامر ملک۔ کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ کراؤندا ہویا ٹن ٹن۔ ادھر عامر ملک نوں ہویا ٹچ۔ اوہ ویکھو سامنا ہو گیا، وج گئی قینچی، بنائی ہوئی پکڑ۔ سردار اویس کہندے لگا، سردار اویس تے عامر ملک، سردار اویس، عامر ملک۔ نمبر جاپھی دا، اک واری تاڑی مار دیو میرے ویرو، سردار اویس والے تاڑی تے بندی ہے نا۔ شاباش، ویل ڈن، زندہ باد۔ ادھر کبڈی فیر پے گئی، کبڈی، کبڈی لبھدا منڈا میاں۔ کی ناں منڈے دا؟ میاں عامر، میاں عامر دا ویکھو۔ بلے بلے بھائی، نمبر میاں عامر دے کھاتے، نمبر ریڈر دے کھاتے۔ رمضان بٹ کبڈی واسطے تیار بر تیار، رمضان بٹ۔ دیکھو کس نال ہوندی ٹکر۔ رمضان بٹ the پائی ہوئی کبڈی ایس سمیں کھیڈ میدان دے وچ ہوندی ہوئی دھن دھن کبڈی دی۔ بہہ جا بہہ جا ہون جا رہی آ۔ ادھر ویکھو کھلار لیاں باہاں، ہو گیا سامنا، ہو گئی ٹکر منڈے دے نال، مانی دے نال، مانی تے رمضان بٹ، استاد بٹ the شیر، لگ جاندا پتہ، لگدے پئے دو۔ ریڈر دے کھاتے، لکھاں روپیاں دا کیتا وادھا رمضان بٹ نے۔ ادھر کبڈی فیر رانا خرم، اگے چار کندھاں کمیٹی دیاں، اک کنڈی تے زلفی، ملک ذوالفقار۔ ریڈر دے کھاتے، لکھاں روپیاں دا کیتا منڈے نے وادھا، اپنی ٹیم دے کھاتے جوڑیا نمبر۔ اگے علی شیر کندھاں نا، علی شیر بہت تگڑا سٹار آ۔ علی شیر واسطے اک واری تاڑی مارو میرے ویرو۔ اوہ ہویا ٹچ، اوہ منڈے نے کاکا گجر، کاکا گجر تے عامر کرن دی پوری کوشش، لگدے ہوئے دو۔ لکھاں روپے دا کیتا وادھا ایس ٹائم جاپھی نے۔ ادھر کبڈی فیر پے گئی۔ ادھر آ بھائی، آ جاپھی اپنا نام لے۔ بھائی میرے، آ سٹیج توں نام لے، ادھر آ، ادھر۔ آ نام لے سٹیج توں۔ میرا ویر جدوں آواز ماراں بھج کے آؤنا مہنگائی۔ رمضان بٹ the اک واری فیر کبڈی پائی ہوئی کھیڈ میدان دے وچ۔ رمضان بٹ کھلار لیاں باہاں، اگے 278 دیاں چار کھڑے سی چار، چاروں تیار۔ ہو گئی ٹکر منڈے دے نال، بھر لیا لک۔ بہہ جا، بہہ جا۔ 30 سیکنڈ دا سماں، ایہہ ہن سماں دسے گا۔ چلدی ہوئی کڑی تک عامر دی اک واری فیر کبڈی پائی ہوئی۔ اوہ دیکھو جاندے ماریا ٹچ، میاں سوہنا ٹچ ماریا منڈے نے۔ اوہ نچدا ٹپدا جیویں علی گھوڑا۔ نمبر میاں عامر دے کھاتے۔ ہاں جی، ایتھے ساڈے مکھ مہمان عدیل مستری اور مٹھو سندھی ولوں ڈھیراں انعامات جا رہے آ ساڈے سپر سٹار کھڈاریاں واسطے، اور پلیئراں دی حوصلہ افزائی کردے ہوئے اسیں ایہناں دا بہت شکریہ ادا کردے جنہاں نے پلیئراں واسطے اینے مایا تے گتھے خرچے اور قیمتی وقت کڈھ کے ساڈے گراؤنڈ دی بنے رونق۔ ادھر کبڈی فیر پے گئی۔ اوہ دیکھو، بھر لیا لک منڈے نے، ادھر بنا لئی پکڑ، کر تے چکے جام، لگیا جپھا تے تیرے وچ شور ہویا پئی وچ میدان دے۔ دکھائی یارو، جاپھی آکھے نمبر نہیں جان دینا۔ زور لاؤ بھاویں سہی یارو۔ ایدھر آ، ایدھر آ پترا، اپنا نام لے۔ آ جاپھیا ایدھر آ۔ ایدھر کبڈی فیر پے گئی عامر ملک دی۔ بھائی ایدھر آ کے نام لے۔ اکمل میاں، اکمل جلدی آیا کر۔ ساڈے پاک آرمی والے بہت سخت ڈیوٹی لیندے وی، ایہناں واسطے ڈھیراں انعام ہونے چاہیدے آ۔ ڈھیراں انعام دا اضافہ کر دیو۔ تے ایٹم عدیل مستری اور مٹھو سندھی، ایہناں نوں انعام جائے گا ایس واسطے، میاں اکمل واسطے۔ کنے دینا؟ لو جی، کاکے گجر دے تناں جپھیاں دے 1000 روپیہ۔ ہاں جی، اوہ اذان ہن کتھوں ہو گئی بھائی؟ اذان بڑی دیر دی ہوئی۔ اذان ہو گئی بھائی۔ بلال ولوں تے تیمور ولوں کاکے گجر واسطے تناں جپھیاں دا 1000 روپیہ انعام جائے گا۔ تے اویس گجر واسطے وی 1000 روپیہ انعام جائے گا۔ او جی ہے، ایدھر نمبر رہندے دے کھاتے، نمبر رمضان بٹ the, number استاد عزیز بٹ they شیر دا، نمبر دھاوی دا۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ بھائی عمران، آیو تھوڑا جیہا لاگے۔ آ پھڑیو۔ ساڈے گل کرن گے ساڈے ویر عمران بلو۔ ہاں جی، رانا خرم۔ ایٹم کھیڈ میدان دے وچ لیگوں باہر کڈھن دی کوشش کیتی جا رہی ہے۔ استاد عاشق دا اشارہ کہ نمبر جیہڑا اکمل، ہاں جی، اکمل نے لایا جپھا جی۔ آ جا۔ چٹو بٹ، چٹو بٹ آ بھئی، آ بھئی، عدیل مستری ولوں، ہاں جی، مٹھو ولوں انعام لے بھئی۔ آ جا، آ جا میرا بھرا۔ ڈھیراں انعام ایہناں مہماناں نے بھئی ایہناں پلیئراں نوں دے دتے نیں۔ ایہہ آئیے وی جیہڑی ایہناں دی جیہڑی خدمت جاری ہے، ایہناں دا شکریہ ادا کر رہے جی۔ لو جی، ایدھروں منڈے دا علی شیر، آ چٹھے چک دا منڈا ایس ٹائم بلے بلے کرا گیا۔ نمبر جیہڑا علی شیر چٹھے دے نمبر کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ودھدا ہویا ایس ٹائم میدان دے وچ۔ علی شیر آ بھئی ایدھر آ۔ مٹھو سندھی صاحب ولوں، عدیل مستری ولوں انعام لے بھئی، ایدھر آ۔ فالتو بندے باہر کڈھ۔ ہاں جی، فالتو بندے باہر ہوئے۔ عامر مہر دے نمبر کھاتے جڑدا ہویا، سوہنا نمبر جوڑیا۔ مٹھو سندھی صاحب ولوں انعام، عدیل مستری صاحب ولوں انعام۔ ہاں جی، اذان دا، ہاں جی، جماعت ہو رہی ہے، نماز دا وقفہ جی تھوڑا جیہا۔ ہاں جی، 5 منٹ جی خاموشی ہوئے گی۔ ہون دیو۔ پچھے نوں، مطلب سوکھا جیہا کم اے۔ پچھے نوں آؤنا، اگے نوں کرنا۔ جداں ایہدا پلیئر ہے نا، اوسے ٹائم ایہنوں اچھا ہو گیا۔ اوہ آ جانا، مطلب اوہ درمیانہ وی رکھیا کر، وی اگے پچھے وی، مطلب کیمرہ اوہ پچھے نوں جائے، تے زوم دا مسئلہ نہ ہووے۔ مطلب ہتھ اک وی ٹک گیا فیر۔ بس ٹھیک۔ ایہہ کیہڑا کوئی راکٹ سائنس؟ نہیں، نہیں، اوہ بس وچ۔ برابری مار دیو۔ ہاں جی، علی شیر، امتیاز لارے دا ایہہ ببر شیر شاگرد ایٹ میدان دے وچ۔ بئی علی شیر دی کبڈی پے گئی۔ امتیاز لارے پوریاں محنتاں کیتیاں بئی، انٹرنیشنل لیول تے کبڈی کھیڈی امتیاز لارے نے۔ ایٹ میدان دے وچ علی شیر، سوہنی کبڈی منڈے دی، ایٹ نمبر اپنے کھاتے نمبر جوڑدا ہویا۔ آ جا وی مٹھو سندھو صاحب ولوں تے اپنا عدیل، اپنا مستری صاحب ولوں۔ ایدھر آیو۔ آیا علی شیر۔ ہاں جی، نمبر، ہاں جی، عامر شاہ دے، میاں عامر دے نمبر کھاتے جوڑدا ہویا۔ سندھی کہندے آ جی، کن دی میل کڈھا۔ ہاں جی، سندھی۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان عامر ملک، عامر ملک دی کبڈی پے گئی۔ کھیڈ میدان دے وچ ویکھو، سجے کھبے منڈا جھکانیاں ماردا۔ آ دین محمد وگدا ببر شیر، ایس ٹائم نمبر اپنے کھاتے جوڑدا ہویا۔ سوہنی کبڈی تے ایس ٹائم برابراں تے کبڈی جاندی ہوئی۔ میرے خیال دے وچ نمبر 15، 16۔ ہاں جی، 348 دے نمبر نیں 16، ہاں جی، 278 دے نمبر نیں 15۔ ایس ٹائم میدان دے وچ تگڑا مقابلہ، ایدھروں لگ گیا منڈا۔ ہائے ہائے، میرے خیال چ کمل لگا۔ ہاں؟ چٹو بٹ لگا، چٹو بٹ۔ ہائے، اوپن نمائندگی کردا منڈا، ببر شیر منڈا۔ آ جا وی چٹو بٹ، آ جا۔ مٹھو سندھی صاحب ولوں آ جا وی انعام لیا بئی۔ ہاں جی، عدیل مستری صاحب ولوں وی انعام لؤ جی۔ حوصلہ افزائی دا شکریہ۔ شان جٹ صاحب ایس ٹائم ساڈے مہمان خصوصی نیں جی۔ ہاں جی، علی شیر، ہاں جی، کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، ہاں جی، ایہناں سارے ویراں ولوں وی حوصلہ افزائی دا شکریہ، بہت بہت مہربانی ایہناں بھراواں دی۔ بئی ایہناں پلیئراں نوں حوصلہ افزائی کیتی جا رہی اے ایدھر بئی۔ علی شیر دی کبڈی، تگڑی منڈا کبڈی کھیڈدا، ایس ٹائم تگڑا نمبر حاصل کر گیا، بہت ہی تگڑی کبڈی مٹھو سندھی ولوں۔ اپنا حوصلہ افزائی علی شیر دی کیتی جا رہی اے۔ امتیاز لارے دا ببر شیر، ایس ٹائم بئی انعامات مٹھو سندھی صاحب دا شکریہ ادا کرنے آں۔ لؤ جی، اودھروں لگ گیا ای زلفی، زلفی لگ گئے ملک زلفی۔ ہائے، اتے ویکھ قدم پورے، قدم رلدے نیں نہیں۔ کوئی گل نہیں، جپھا نہیں لگیا۔ بہرحال تکنیک پوری، تجربہ پورا۔ میاں عامر دے نمبر کھاتے جڑدا ہویا، سوہنا نمبر جوڑیا میاں عامر۔ ہاں جی، میاں عامر نوں اگر زلفی جپھا لاوے، اس توں بعد جیہڑی کبڈی پینی اے، 500 روپیہ، ہاں جی، زلفی دا۔ نہ لگے تے نہیں دینا۔ رول ایہہ ہوندا پر جے نہ لگے تے اوہ ریڈر دا ہوندا۔ ہاں جی، لؤ جی، اگلی کبڈی پاؤن واسطے منڈا ودھدا ہویا ایس میدان دے وچ۔ خرم، ہائے ہائے، آ چٹو بٹ دھکا ماردا ہویا، ویکھنا پیا۔ آ چٹو بٹ the number کھاتے جڑدا کہ نہیں جڑدا۔ ایہہ نا وقاص بٹ صاحب، نگاہاں اتے رکھو، رولا نہ پوے، سیمی فائنل میچ اے۔ تہاڈی مہربانی، مہمان ٹیم نال زیادتی نہیں کسے نے کرنی۔ میں جیہڑے بہت بہت ایہناں مہماناں ٹیم، جنیاں ٹیماں آئیاں نیں، سب دا شکریہ ادا کردے آں۔ ساڈے ویراں دا فیصلہ نیوٹرل، اک نمبر فیصلہ۔ ہاں جی، جاپھی دے نمبر کھاتے جڑ گیا۔ جاپھی دا نمبر، جاپھی دا۔ ایدھروں آ گیا رمضان بٹ۔ آ ببر شیر دی کبڈی پے گئی۔ بٹاں دا پتر ہے تاں مقبول پور دا ایہہ ببر شیر۔ ہائے ہائے، دوروں لت قابو کر گیا منڈا۔ ویکھنا پینا، یقینی بن گیا نمبر۔ دیکھو وی ایس ٹائم میدان دے وچ چپا چپا چرخہ چل گیا۔ خطریاں نال کھیڈن دا جے شوق رکھدے، سورمے جمدے پنجاب دے وچ لوکو، راجے کھیلے مردیو بے خوف ہوندے، ہوندی اوہناں دے نصیباں وچ جت لوکو۔ آ جا وی آ جا، رمضان بٹ آ جا، مٹھو سندھی صاحب ولوں، عدیل مستری ولوں، شان جٹ ولوں، ہاں جی، عمران کھوکھر ولوں، علی شیر کھوکھر ولوں۔ اجمل ریاض ولوں انعامات، آ 13 انعامات۔ ساڈے ویر نوں حوصلہ افزائی دا شکریہ، مہماناں ساریاں دا۔ ہاں جی، الیاس جٹ سندھو، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے آں۔ لو جی، اودھروں عامر دے نمبر کھاتے جڑدا ہویا، میاں عامر دے نمبر کھاتے جڑ گیا۔ میاں عامر آ وئی، توں وی آ جا، آ جا۔ مٹھو سندھی صاحب نے کہیا سی پیسے جیہڑے برابراں دے دینے نیں، ہر بندے نوں حوصلہ افزائی کرنی اے۔ ایدھروں مٹھو سندھی صاحب تے اوہناں دے نال وی عدیل مستری صاحب ولوں حوصلہ افزائی دا شکریہ۔ اس کھلاڑی نے بہت تگڑی کبڈی کھیڈی اے۔ ایتم کھیڈ رہیا ساڈا ویر، اللہ پاک ایہدی حیاتی کرے۔ بہت تگڑا ایتم آیا ہے علی شیر۔ آئی استاد ادریس بٹ بہت خوشی محسوس کر رہیا ساڈا استاد محترم۔ جناب، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا میدان دے وچ خرم۔ لو جی، اگوں لگ گئے زلفی، زلفی لگ گئے، ودھ گئے، کردا کوشش میدان دے وچ خرم نوں، قدم پورے۔ آئے ہائے، بہرحال نمبر جیہڑا خرم دے نمبر کھاتے جڑ گیا۔ اگلی کبڈی دین محمد ملک دے صاحبزادے دی، عامر ملک دی کبڈی۔ تیری عمر دی کرامت دعاواں دی کبڈیے، لے کے گود وچ پتراں نوں رحم دے گمان دی، تاریاں دے وانگ سدا چمکیں توں امراں چ، ہن تینوں ماں کولوں دنیا ہے جاندی۔ شیمکی دے بول تینوں رن باجاں ماردے، او پٹھال دی کرامت تینوں رہنی پچھان دی۔ عامر آ جا بھائی، آ جا۔ عامر اپنا نام لے بھائی۔ ہاں جی۔ چلو جی، عامر دا انعام دیو جی۔ ساڈے ویر عامر نے سوہنا پوائنٹ حاصل کیتا۔ مٹھو سندھی صاحب، ہاں جی، عدیل، ہاں جی، مستری صاحب ولوں حوصلہ افزائی دا شکریہ۔ ہاں جی، عامر ملک دی حوصلہ افزائی، بہت تگڑی کبڈی عامر ملک دی۔ ایدھروں وی منڈا خرم، ہاں جی، عامر، ہائے میاں عامر، آئی، آئے بلال کمانڈو یاد کراتا ای۔ سوہنا منڈا آتم کبڈر، سوہنی کبڈی آ بھائی، آ جا، آ جا۔ آ جا، نام لے وی۔ مٹھو سندھی صاحب ولوں ہر کبڈی تے حوصلہ افزائی کیتی جا رہی اے۔ بہت سوہنا ٹورنامنٹ، سوہنے ایتم منڈے وی کھیڈدے ایتم میدان دے وچ۔ لو جی، ایدھروں ویکھو، علی شیر نوں جپھا لاؤن دی کردا کوشش۔ علی شیر کیہڑا؟ ہاں جی، رمضان بٹ۔ جاپھی دا۔ کوئی گل نہیں، ریفری نال بدتمیزی نہیں۔ ایہہ کمیٹی ولوں اعلان اے، کوئی گل نہیں، آ جا اگلی واری فیر سہی۔ ہاں جی، نمبر جیہڑا اے میرا ویر، اک پاسے ہو گئے 20 تے 23، 23 نمبر مقبول پور دے، 20 نمبر 278 حافظ کبڈی کلب دے۔ ہاں جی، تناں نمبراں دا فرق جا رہیا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ایتم ودھدا ہے خرم۔ خرم دی کبڈی دے اتے کمل ریاض لگا ای۔ بہرحال نمبر جیہڑا اے خرم دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا علی شیر، 347، جتھے چک دا ببر شیر، امتیاز لارے دا ببر شیر۔ ایتم میدان دے وچ علی شیر، اللہ پاک دی حیاتی کرے، سوہنا منڈا کبڈر، 347 دا وی ناں کڈھدا ہویا، ساڈے اس علاقے دا پورا ناں کڈھن والا منڈا جیہڑا کہ علی شیر دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی میاں عامر، پنجابیو تہاڈی خوشی اک گل دسدی، دھک کے باہر لے گیا بئی۔ چٹو بٹ آ بئی، چٹو بٹ آ، مٹھو سندھی تے اوہناں دے نال بئی عدیل مستری ولوں حوصلہ افزائی۔ اودھروں شانی نے وی جیبے چ ہتھ پا لیا۔ ہاں جی، شانی ولوں وی حوصلہ افزائی۔ ہاں جی، عمران کھوکھر، علی شیر کھوکھر صاحب ولوں حوصلہ افزائی دا شکریہ۔ ہاں جی، چٹو بٹ سوہنا منڈا، ایتم ایدھروں رمضان بٹ، چپا چپا چرخہ چل گیا میدان دے وچ۔ عامر ملک، عامر ملک نوں جپھا لگ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ایتم میدان دے وچ خرم، لگاتار کبڈیاں پاؤن والا۔ ویکھو کدرے وجدیاں کینچیاں دھول دھپے، ماراں شیراں دیاں شیر نے سہن لگے۔ ویکھو وی شیراں دیاں مار شیر سہن لگے۔ اکمل ریاض ایتم خرم نوں جپھا لاؤن دی کردا کوشش۔ ہاں جی، میاں ریاض دا صاحبزادہ بلے بلے کراؤندا ہویا۔ چٹو بٹ، چٹو بٹ لگ گیا، چٹو بٹ جی۔ ہاں جی، چٹو بٹ لگاتار میرے خیال پنج چھ نمبر لا گیا چٹو بٹ۔ سوہنی کبڈی منڈے دی۔ ایتم میدان دے وچ جپھا لگ گیا، نمبر جاپھی دے کھاتے نمبر جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے علی شیر، ایہہ 347 والا جتھے والا، ایہہ منڈا امتیاز لارے دا ببر شیر۔ پنجابیو تہاڈی خوشی اک گل دسدی، ساریاں دے دلاں چ کبڈی ہیگی وسدی۔ آئی لو مائی لو لکھیا کبڈی بینراں دے اتے موٹا کر کر کے۔ راجے کھیلے دھرتی تے لگدے نہ پیر، عمران بلو ہوئی جاندا جے پڑھ پڑھ کے، عمران بلو ہوئی جاندا جے پڑھ پڑھ کے۔ نمبر جیہڑا علی شیر جٹھے دے نمبر کھاتے جڑدا ہویا۔ سوہنا منڈے دی کبڈی، ایٹم لگاتار کبڈیاں پاؤن والا منڈا ایٹم، میاں عامر دے نمبر کھاتے نمبر جڑدا ہویا۔ سوہنی کبڈی میاں عامر دی۔ اگلی کبڈی پاؤن واسطے رمضان بٹ بدھدا ہویا کہ درکشاں دا بھرماں اکٹھ ویکھ کے خوشی وچ دل باغ باغ ہو گیا۔ مدتاں توں جیہڑا اسیں سیگے ویکھدے، اج ساڈا پورا ایہہ خواب ہو گیا۔ نمبر رمضان بٹ they number کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے اک کبڈی جی، ہاں جی۔ لو جی، کبڈی بڑا ہی تگڑا سیمی فائنل ہو گیا، فائنل توں پہلے فائنل ہو گیا۔ ایدھروں بئی نوجوان دی کبڈی پے گئی۔ لو، ہائے، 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 زلفی، زلفی آئے۔ زلفی تھوڑا جیہا تیز لگ گیا۔ آ جا وی منڈیا، آ جا، نام لے لا بئی۔ ہاں جی، مٹھو سندھی صاحب تے ایدھروں اپنا عدیل مستری، شان جٹ ساڈا ویر بیٹھا، پے گیا جیب چ ہتھ، شان جٹ، جیہڑا کہ ایس ٹائم ساڈا مہمان خصوصی۔ اودھروں بئی لے وی عمران کھوکھر ولوں وی نام لے، اودھروں لے بئی، ایہہ اودھروں لے نام، عمران کھوکھر ولوں، شان جٹ ولوں۔ ہاں جی، ایہہ سٹیج تے بہنا بڑا وڈے دل دی گل اے، ایہہ کوئی کوئی بہندا، دل والا بندہ۔ ہاں جی، 25-28، تناں نمبراں دا فرق۔ مقبول پور ون بئی، فائنل ہوئے گا بھٹھا بامقابلہ 348 جیمبے مقبول پور دے درمیان تگڑا میچ ویکھن نوں ملے گا۔ خصمی ٹکر۔ لے وی مولوی وسیم، سہیلیا جٹا، علیم جٹا، لے کے آ جاؤ بئی ٹیم اپنی گراؤنڈ دے وچ جلدی جلدی، مہربانی، شکریہ سارے ویراں دا۔ بہت تگڑا سیمی فائنل۔ ایہدے نال ہی گل کرے گا ساڈا ویر میاں اصغر صاحب۔ لو جی، 348 جیمبے مقبول پور دی دھرتی تے سجیا میلہ کبڈی دا، تے کبڈی دا آ گیا سواد مترو۔ میں کہندا جے کبڈی دی چس آ گئی، درشک ویرو، اک واری زوردار تاڑی مار کے دسو۔ جیہڑے جیہڑے کبڈی نال پیار کردے آ، ایہہ فائنل توں پہلاں ہی فائنل ہو گیا۔ باقی آ وادھو بندے سارے باہر ہو گئے وی فائنل ہون لگا، بلکہ فائنل تے کہندے ایسے میچ ہی چس آ گئی پوری، فائنل توں پہلے فائنل دکھا تا منڈیاں نے۔ بہت خصمانہ مقابلہ ہویا، بہہ جا بہہ جا ہو گئی آ کبڈی دی، دھن دھن ہو گئی کہندے۔ کہ جتیاں دا پتہ سانوں ہاریاں دا پتہ، کنے کنے لائے سب لاریاں دا پتہ۔ ایہہ وی پتہ کیہڑا ساڈے نال کھڑیا، اپنے پرائے سانوں ساریاں دا پتہ۔ ایہہ وی پتہ کیہڑا ساڈے نال کھڑیا، اپنے پرائے سانوں ساریاں دا پتہ، اپنے پرائے سانوں ساریاں دا پتہ۔ بئی فالتو بندے باہر ہو جاؤ، بڑی مہربانی ہوئے گی۔ ہاں جی بھائی، کمیٹی ٹیم تے پہلے وچ آ، بھٹھے والیو آ جاؤ۔ بھائی وسیم اپنی ٹیم لے کے گراؤنڈ چ آ جا، بڑی مہربانی۔ ٹائم تھوڑا وا آ، وچارے دوپہر دے منڈے آئے ہوئے واسطے، اور ایہناں نے روٹی وی کھانی جا کے، تے گھردیاں نے روٹی وی پتہ نئیں جے دینی کہ کہنا لیٹ آئے، چل جاؤ باہر ہی۔ بھائی مہربانی، جلدی جلدی ایداں کر کے گراؤنڈ چ آ جاؤ بھٹھے والیو، بھٹھے والیو۔ نہیں، اللہ خیر کرے گا۔ کہ کبڈی کھیڈن دے لئی کھلا جیہا دل دا تے شیر جیہا جا۔ اوہ دیسی گھے دا پیپا، روٹیاں دا مگرا تے کہندے، ہاں جی۔ او بھائی کرنٹ آؤن ڈیا کہندے لائٹاں دے وچ، الیکٹریشن جیہڑا جتھے وی آ، اوہ پہنچے۔ او بھائی ایہہ ٹرالی دے سامنے کرنٹ آ رہیا وا، الیکٹریشن جتھے وی اے پہنچے بھائی۔ منڈے نوں کرنٹ لگ گیا یار، اللہ پاک ایہناں نوں تتی وا نہ لاوے۔ ساڈے درشک ویر بڑی دوروں دوروں یار کبڈی کھیڈن واسطے آئے، دعا کرو سارے ہی۔ الیکٹریشن جتھے وی آ، ایتھے پہنچے بئی۔ بھائی، تھوڑے تھوڑے لائٹاں دے جیہڑے آ پیپ کڈھے نا، جنہاں نال لائٹاں لگیاں، ایہناں توں تھوڑے تھوڑے پچھے آ جاؤ بھائی۔ جے کرنٹ تہانوں لگ گیا تاں وی کوئی نقصان ہوئے گا۔ بڑی مہربانی، بینتی والی گل آ، لائٹاں توں تھوڑے تھوڑے پچھے ہٹ کے رہو۔ کمیٹی دا منڈا شان جٹ، آہ ساڈے سٹیج دے پچھے ٹرالے دے بیک سائیڈ تے آ جاؤ، بڑی مہربانی۔ اچھا، کہ کہندے کبڈی کھیڈن دے لئی کھلا جیہا دل دا، شیر جیہا جگرا ہونا چاہیدا۔ دیسی گھے دا پیپا، لسی دا چھنا تے روٹیاں دا مگرا ہونا چاہیدا۔ تے سوہنے جیہے ڈولے، ترچھا جیہا پنڈا تے گبھرو تگڑا جیہا ہونا چاہیدا۔ تے کبڈی دیکھن دا سواد ہے تد آؤندا، عوام مارے تاڑیاں تے سمجھ لگی میرے ویرو، تاڑی مار دیو اک وار۔ تے دوواں ٹیماں اگے کر کے گراؤنڈ وچالے آ جاؤ میرے ویرو۔ ساڈے بھائی سہیل جٹ صاحب، کبڈی افتخار اور علیم ٹوکا صاحب، 343 والے، جیہڑے کبڈی دی ٹیم دا بہت تگڑا سیٹ بنا کے ساڈی گراؤنڈ دی بنے زینت، جنہاں دا فائنل ٹاکرا ہون جا رہیا کمیٹی دی ٹیم دے نال۔ 343 جیندے مقبول پور دی دھرتی کمیٹی۔ خصماں مقابلہ ہون جا رہیا، کبڈی دی بہہ جا بہہ جا ہون جا رہی ہے، بلے بلے ہون جا رہی ہے تے دھن دھن ہون جا رہی ہے۔ بھٹھے والے بھائی کتے پچھے ہونے آ، ایداں کردے آ، اوہ سامنے۔ کہ دنیا آہندی اسیں پاگل آں، دنیا آہندی اسیں پاگل آں، بھئی اسیں پاگل بنا کے رجیے نا۔ او بس ایہو ای ساڈے چ وادھا، جتھے لا لئیے اوتھوں بھجیے نا۔ او پوے مشکل تے سجناں نال ٹریے، وانگ بدلاں دے ایویں گجیے نا۔ او مترا، تینوں حیا کر کے ہاں چھڈتا، نہیں تے تیرے جیہیاں بلیاں اسیں چھڈیے نا۔ مترا، او تینوں حیا کر کے ہاں چھڈتا، نہیں تے تیرے جیہیاں بلیاں اساں چھڈیے نا۔ بھائی مہربانی، کٹاں کر کے گراؤنڈ چ آ جاؤ۔ سانوں وی بھائی بھکھ لگی، اسیں جا کے روٹی کھانی۔ جی آ مترا، آ کھیڈاں تیریاں۔ جی آ سجنا۔ اوئے اگے لے جا، او اگے۔ بھٹھے والے آ گئے نیں، مقبول پور وی آ گئے۔ لو جی، بھٹھے نواب دی ٹیم ساڈی گراؤنڈ دی بنی رونق، گراؤنڈ دی آمد تے ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ جانڈی جٹ، میری ونڈ کھنا۔ ایدھروں سہیلا جٹ، ہائے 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 ہائے۔ بودی راجے سرور دا ببر شیر، بابل باجوہ 413 والا، گراؤنڈ دی بنی رونق، ست بسم اللہ، جی آیاں نوں، ویلکم، صدقے، صدقے۔ لو جی، کمیٹی دی ٹیم آ گئی۔ اک واری زوردار تاڑی مار دیو میرے ویرو۔ جیہڑا جیہڑا کبڈی نال پیار کردا، اک واری تاڑی مار کے درشک ویراں اگے ریکویسٹ آ، بینتی آ کہ نہیں حوصلہ افزائی کرو۔ لو جی، فائنل ٹکرا ہون جا رہیا۔ 348 جیندے مقبول پور دی دھرتی دے کمیٹی دی ٹیم اور بامقابلہ 343 جیندے بھٹہ نواب دا۔ مولوی وسیم دی قیادت وچ ٹیم آئی آ اور اوپن نمائندگی کردے ساڈے بھائی علیم ٹوکا صاحب اور سہیل جٹ صاحب۔ 343 بھٹے نواب والے۔ بابل باجوہ ساڈے گراؤنڈ دی بنے رونق۔ 413 والا چڑھدی کلا دا سپر سٹار، فخرِ 413 کرنیل بابل باجوہ، محمد علی دا شیر۔ ذوالفقار زلفی ساڈے بھائی، ویلکم، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چڑھدی کلا دے سپر سٹار ذوالفقار زلفی ساڈی گراؤنڈ دے بنے رونق۔ ست بسم اللہ، جی آیاں نوں علی پرویا صاحب۔ ایدھر ساڈے پھلاں دا سجیا گلدستہ، ساڈے سٹیج دی بنے رونق، مٹھو سندھی صاحب، عدیل مستری صاحب، جنہاں نے چار چند لاتے ساڈے سٹیج نوں، اسیں ایہناں نوں ویلکم کردے آں۔ ست بسم اللہ، جی آیاں نوں۔ کھلے متھے کھلیاں باہاں بنا راگلے۔ ست بسم اللہ، صدقے، صدقے، صدقے۔ ساڈے ریفری حضرات استاد عاشق، میاں عاشق صاحب 413 والے، اور اوہناں دے نال دوسری سائیڈ تے ریفری ساڈے امپائر کبڈی دے، جیہڑے کبڈی دے سٹار وی رہے نیں، وقاص بٹ صاحب، ساڈے گراؤنڈ وی بنے رونق۔ جناب دا بہت بہت شکریہ۔ بھائی، فالتو بندے مہربانی، ایہہ فائنل ٹاکرا ہون جا رہیا تے وادھو بندے کوئی نہ وچ آؤن، بڑی مہربانی۔ رمضان جانی جلیبیاں والا ایدھر سٹیج تے آوے بئی، ساڈے مہمان بلا رہے آ۔ ساڈے مکھ مہمان رمضان جانی جلیبیاں والا اپنا نام لے جاوے، جلیبیاں بہت وادھو کڈھدا۔ استاد جی، میچ شروع کراؤ تھوڑا، بڑی مہربانی۔ کہ روٹی سکی ہووے بھاویں چوپڑی، او رب کھواؤندا ضرور اے۔ کوٹھے کچے ہون یا پکے، او رب پواؤندا ضرور اے۔ دن چنگے ہون یا ماڑے، رب وکھاؤندا ضرور اے۔ دن چنگے ہون یا ماڑے، رب وکھاؤندا ضرور اے۔ جے گل ودھیا لگی میرے ویرو، تاڑی مار دیو۔ ہاں جی بھائی جی۔ ایدھر نوں منہ کر کے ویڈیو بناؤنی۔ میں کہیا تسیں ٹینشن اے، دسو۔ 98 چھوٹی کلی۔ ہاں جی۔ 70 کلو تے ویٹ 70 کلو۔ ہاں جی۔ جیہدا انعام، پہلا انعام 30,000 روپے تے دوسرا انعام 20,000 روپے دا۔ اوکے ہو گیا جی۔ لو جی، اک میچ دا اعلان کرن جا رہے آں۔ 98 چھوٹی کلی۔ 98 چھوٹی کلی، 70 کلو بھار دا ٹورنامنٹ ہون جا رہیا اے، جیہدا پہلا انعام دتا جائے گا 30,000 روپیہ بمع ٹرافی اور دوسرا انعام 20,000 روپیہ بمع ٹرافی دتی جائے گی۔ 70 کلو بھار دا ٹورنامنٹ ایہہ منعقد کیتا، چار چار اوپن کھڈاری کھیڈن گے۔ بئی تاریخ اجے ڈیسائیڈ نہیں کیتی۔ ہاں جی، تاریخ دا اعلان تھوڑے دناں توں بعد کیتا جائے گا۔ اک واری زوردار تاڑی مار دیو میرے ویرو۔ عدیل بھائی، میچ توں بعد آ جلیبیاں کھا لو۔ ایدھر کبڈی پے گئی، کبڈی پے گئی کدے کھیڈ میدان دے وچ۔ علی شیر دی پائی ہوئی کبڈی، میاں دے نال ہو گئی ٹکر۔ ایدھر بہہ جا بہہ جا ہو گئی کبڈی دی۔ اک واری زوردار تاڑی مار دیو علی شیر واسطے۔ انصر، آئیں، آئیں، بھج کے، بھج کے۔ عمران بھائی آیو، فائنل ٹاکرا ہون جا رہیا۔ ایدھر کبڈی دی بہہ جا بہہ جا ہو رہی اے۔ ساڈے ویر ساڈا ساتھ دین گے۔ عمران بلو صاحب جلیبیاں وی کھان گے تے نال کمنٹری وی کرن گے۔ آ جاؤ بھائی، ایدھر کبڈی پے گئی کھیڈ میدان دے وچ۔ بلے بلے ہندی ہوئی کبڈی دی۔ اودھر ویکھو کبڈی، کبڈی لبھدا ایس سمیں کھیڈ میدان دے وچ۔ ہو گئی ٹکر منڈے دے نال۔ ویکھو سامنا کیتا منڈے نے۔ کنا زلفی نا، او زلفی، زلفی، اے زلفی کچھا نہیں بننا۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دے کھاتے، لکھاں پوائنٹ the کیتا منڈے نے وادھا۔ ایدھر کبڈی پے گئی امر ملک دی۔ نمبر ریڈر دا سی۔ ایدھر کبڈی پے گئی امر ملک دی کہ لاؤ پچھے گھوڑیاں، ایہہ نہیں پھڑیچدا، ڈکو بھاویں سارے، ایہہ نہیں ڈکیچدا۔ ببا بھار دسدا تے مٹیاں اڈاؤندا اے۔ پت ہے ملکاں دا تے نچ نچ آؤندا اے، پت ہے ملکاں دا تے نچ نچ آؤندا اے۔ نمبر امر ملک دے کھاتے۔ ایدھر کبڈی فیر پے گئی۔ کبڈی، کبڈی لبھدا کھیڈ میدان دے وچ، کھلار لئیاں باہاں، اگے چار کندھاں۔ ویکھو کنا ہوندی ٹکر، کون سامنا کرے گا، کون ایس اڑیل ویہڑے نوں نتھ پائے گا۔ اوہ دیکھو، کہندے بٹ they نال ہو گئی ٹکر منڈے دی، بہہ جا بہہ جا ہو گئی کبڈی دی۔ نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈر دا، لکھاں پوائنٹ the کیتا وادھا منڈے نے۔ ایدھر کھیڈ میدان دے وچ کبڈی پیندی ہوئی رمضان بٹ the. Ramzan but kabaddi پاؤندا ہے، اگے ول ودھدا ہویا، اوہدے جانی جٹ نال ہو گئی ٹکر، نمبر رمضان بٹ the. جی ہے، جی ہے رمضان بٹ، ایہنوں کہندے رمضان بٹ۔ ادریس بٹ the شیر رمضان بٹ، لکھاں پوائنٹ the کیتا وادھا۔ فائنل ٹاکرا 348 جیبے مقبول پور دی دھرتی تے سجیا میلہ کبڈی دا۔ اودھر ویکھو سامنا ہو گیا، زلفی نال ہو گئی ٹکر، زلفی نال ہو گئی ٹکر۔ ایہہ تاں سماں دسے گا۔ ہاں جی، نمبر ریڈر دے کھاتے۔ توں تاں بائی پاس وی کراس کر گیا زلفی۔ ہاں جی، گل کرن گے ساڈے عمران بھائی۔ ہاں جی، لے وی زلفی، جنے جپھے لاویں اونے 500-500 دتے جان گے۔ ہاں جی، مٹھو سندھی صاحب ولوں۔ ایدھروں ویکھو بئی، ایہہ میدان دے وچ ہنڈے ہو گئے دور۔ بلے، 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 بلے۔ نمبر جیہڑا آئٹم آ ریڈر دے، عتیق ہے جی۔ ہاں جی، عتیق اپنیاں تے لگ گیا جی۔ ہاں جی، عتیق آ بھائی، عتیق آ جا بھائی، بھٹھے والیا، اپنا نام لے، آ جا میرا بھرا۔ لو جی، ایدھروں نوجوان دی کبڈی دے اتے ایس ٹائم میدان دے وچ چٹو بٹ لگ گئی۔ ببر شیر چٹو بٹ، جیہنے سیمی فائنل دے وچ بلے بلے کرائی۔ ایس ٹائم لقمان اپنے نمبر کھاتے جوڑدا ہویا۔ ایہہ ببر شیر ہووے جیہڑے باہر کینیڈا والے، جیہڑے میں گنن ڈیا، جیہڑے منڈے جیہڑے باہر جان مالک تیسرا میچ کھیڈ رہیا۔ تگڑا منڈا ایس ٹائم میدان وچ علی شیر، ایس ٹائم میدان دے وچ بلے بلے کراؤندا ہویا۔ 347 والا امتیاز لارے دا ببر شیر، ایس ٹائم نمبر جیہڑا علی شیر دے نمبر کھاتے جوڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے ارسلان سندھو۔ ہاں جی، ارسلان سندھو دی کبڈی کہ وراثت وچ سانوں ایہہ کھیڈ مل گئی۔ کل پنجابی کردے نیں ناز یارو، کبڈی چمک گئی پوری وچ دنیا۔ لوکو بنیا ایہدا جمال یارو، انعام ویکھو کیہڑا فائنل دا چکے گا، ایتھوں کیہدے سر تے سجے گا تاج یارو۔ ایس ٹائم میدان دے وچ نوجوان ارسلان دی کبڈی پے گئی۔ ویکھو سجے کھبے دے ایس ٹائم، ہاں جی، اکمل کوشش کردا ہویا، نمبر جیہڑا ارسلان سندھو دے نمبر کھاتے جوڑدا ہویا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے عامر ملک دی کبڈی۔ تیری عمر نہیں کراں میں دعاواں نی کبڈیے۔ لے کے گود وچ پتراں نوں رہیں نگہبان وی، تاریاں دے وانگ سدا چمکیں توں امبراں چ۔ ہن تینوں ماں کولوں دنیا ہے جاندی، شمک دے بول تینوں رن واجاں ماردے۔ او پٹھال دی کرم تینوں رہے نہیں پچھاندی، لک بھریا۔ ہائے، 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 ہائے۔ چپا چپا چرخہ چل گیا۔ ایس ٹائم میدان دے وچ بھٹھے نواب والا منڈا ببر شیر بلے بلے کرا گیا۔ سوہنا منڈا ایس ٹائم جاپھی، سوہنا جپھا لا گیا۔ آ بئی، آ بئی، مٹھو سندھی ولوں انعام لے بئی، عدیل مستری ولوں انعام لے۔ ہر کبڈی دے حوصلہ افزائی ایہناں مہمان۔ مہماناں دا شکریہ ادا کرنے آں۔ شان جٹ الیاس سندھی تے اوہدے نال بئی عمران کھوکھر صاحب، علی شیر کھوکھر صاحب، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کرنے آں۔ ڈھیرا انعام دتے تے ایس کمیٹی دی وی حوصلہ افزائی۔ چنگے بئی ایہہ ٹورنامنٹ دے خوش ہو کے انعامات دیندے ہوئے، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کرنے آں۔ لقمان the number اے وقاص، وقاص نمبر کیہدا اے؟ لقمان دا جی۔ ہاں جی، ہاں جی، لقمان دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا ایس ٹائم۔ ویکھو بئی، عتیق، ہائے، راجہ عتیق، ہائے، ہائے، ہائے۔ آہ باجویاں دا منڈا لگ گیا ببر شیر راجہ عتیق۔ آہ ببر شیر نمبر حاصل کر گیا۔ آ جا بئی، آ جا عتیق، آ جا، آ جا سٹیج ول نوں۔ ہاں جی، عدیل مستری ولوں، ہاں جی، مٹھو سندھی صاحب ولوں انعام، ہاں جی، عمران کھوکھر ولوں انعام۔ بھج گیا، بھج گیا، ٹر گیا، ٹر گیا۔ ہاں جی، آ جا، آ جا میرا بھرا۔ تناں چونہہ بندیاں نے ایس ٹائم جیہڑا انعام باہر کڈھیا بئی، ایہہ حوصلہ افزائی دا شکریہ ادا کردے آں۔ ایدھروں نوجوان، ہاں، ارسلان سندھو نوں جپھا لاؤن دی نوجوان کردا کوشش۔ ارسلانی بٹ، آہ بوٹے بٹ the Babbar شیر ویر، ایٹم ارسلانی بٹ، آہ جپھا لا گیا ای۔ نعرۂ حیدری! یا علی، تگڑا نمبر حاصل کر گیا ارسلانی بٹ، ایٹم نمبر اپنے کھاتے۔ ارسلانی آ بئی، آ جا، آ جا، بوٹے نے نہیں دینے تینوں، میں ایتھوں پیسے دواؤنا۔ بھج گیا، بھج گیا، بھج گئے۔ آ وے مٹھو سندھی صاحب ولوں تے ہاں جی عدیل مستری صاحب ولوں، اودھروں شان اجمل ریاض صاحب، اوہدے نال وی عمران کھوکھر صاحب ولوں، ہاں جی، ڈھیرا انعام، حوصلہ افزائی دا شکریہ ادا کرنے۔ آ بوٹے والے وی لے لا 100۔ آ جا، آ جا، آ گئی۔ سن کے لان آ گئی۔ آ بئی، ہاں جی۔ ایہہ گھر جا کے لے نہ لئیں واپس۔ اوہنے ویکھ لے 100 دتا ای، تینوں 600-700 دے چھڑے۔ ہاں جی، ایہہ ہن اوہنوں دے دئیں، پلیئر بندہ، پلیئر دی خوراک بڑی اے، بہت خوراک کھانی پیندی اے۔ کھا کے خوراکاں کئی ڈولیاں چ جان۔ آ لقمان ببر شیر۔ ہاں جی۔ ایہہ لقمان دی حوصلہ افزائی نہیں ہوئی ساڈے ویر نوں۔ آ جا لقمان ہوراں، مٹھو سندھی صاحب، آ جاؤ، آ جاؤ جی۔ ہاں جی، مٹھو سندھی صاحب، ہاں جی، عدیل صاحب، ایس منڈے دی بہت تگڑی گیم، منڈے نے بہت تگڑے کبڈیاں پائیاں۔ ایہدی حوصلہ افزائی ڈھیر اجمل ریاض صاحب ولوں وی، ہاں جی، عمران کھوکھر صاحب ولوں، علی شیر کھوکھر صاحب ولوں انعام۔ پریوں لے یار، پریوں لے۔ ہاں جی، او پریوں لے، عمران کھوکھر ولوں۔ ہاں جی، ایہناں ویراں دا شکریہ ادا کرنے آں۔ ساڈے ویر نے بہت تگڑی کبڈی کھیڈی، شکریہ ادا کرنے آں۔ ساڈے ایہہ جنے مہمان نیں۔ ارسلان سندھو دی کبڈی پا گئی کہ کبڈی کھیڈ دے چار سلیقے۔ دیکھو بئی چار سلیقے جیہنوں آ جاندے نیں، اوہ ٹاپ the منڈا کبڈر بندا۔ کبڈی کھیڈ دے چار سلیقے: پھرتی، داء، دلیری، زور۔ جیہنوں چاروں آ گئے یارو، اوہ بن گیا کلیری مور۔ بن ہیرا وچ دنیا چمکے، جاندا اڈیاں نال پتاسے بھور۔ ہائے، آ چٹو بٹ، آئے چٹو بٹ آ بئی، چٹو بٹ آ۔ ساڈے مہماناں دے ناں دی اوہنوں قسم لگے جے تاڑی نہ مارے کوئی، تاڑی مار دے مہماناں دے ناں دی۔ ہاں جی، ارسلان، ہاں جی، چٹو بٹ، بھئی ٹاپ دے منڈے نے جپھے مارے۔ ہاں جی، مٹھو حوصلہ افزائی اودھروں عمران کھوکھر صاحب ولوں، الیاس جٹ، ایم سی دا میرے خیال دے وچ 20-25 ہزار روپیہ ونڈ چکے نیں ایہناں پلیئراں نوں۔ ایہناں سارے مہماناں دا شکریہ ادا کردے آں۔ اکمل ریاض، ہائے، آ میرے دے ٹورنامنٹ دا میرے خیال چ پہلا جپھا ہونا سی لقمان نوں۔ یا بہرحال لقمان آ، لقمان آ، میرا بھرا بھج گیا۔ ہاں جی، ریفریاں نوں وی 500-500 دتا جائے گا جی۔ وقاص بٹ صاحب، ہاں جی، مٹھو سندھی صاحب ولوں حوصلہ افزائی، عدیل مستری صاحب ولوں حوصلہ افزائی، مہربانی، شکریہ سارے ویراں دا، جنہاں کہ، ہاں جی، عمران کھوکھر ولوں، پریوں لے بئی، او پریوں وی پھڑ عمران کھوکھر ولوں۔ ہاں جی، شکریہ ادا کرنے عمران کھوکھر صاحب دا، ہر کبڈی دے اتے انعام، شکریہ ادا کرنے۔ علی شیر آ گیا، ببر شیر آئے، امتیاز لارا، انٹرنیشنل لیول دے منڈے نے کبڈی کھیڈی، 347 جتھے چک والے دے ببر شیر نے ایٹم میدان دے وچ 347 والا منڈا لے گیا نمبر، اپنے کھاتے نمبر جوڑدا ہویا مٹھو سندھی صاحب ولوں۔ ہاں جی، آ ریفریاں دا آ گیا۔ کول امانت تے آدم۔ ہاں جی، عتیق 13-10۔ ہاں جی، مقبول پور دے نمبر نیں 13، بھٹھے نواب دے نمبر نیں 10۔ تناں نمبراں دا فرق۔ تاڑی! او تاڑی کھل کے مار دیو تاڑی۔ ایس ٹائم بڑا ہی تگڑا مقابلہ چلدا ہویا، بھٹہ نواب بمقابلہ مقبول پور دے درمیان۔ ایہہ فائنل مقابلہ جیہڑا کہ اج ہاف سماں ہو گیا، 13 پوائنٹ مقبول پور دے، 10 پوائنٹ بھٹھے نواب دے۔ ایس ٹائم تناں نمبراں دا اگا پچھا جا رہیا جی۔ ہاں جی، تناں نمبراں دی جت مقبول پور والے جا رہے نیں اگے۔ ہاں جی، ہاف سماں ہو گیا، 5 منٹ دا وقفہ۔ بہت ہی تگڑا مقابلہ ایس ٹائم، بہت ہی تگڑی کبڈی۔ ہاں جی، زلفی نوں مبارکباد۔ ہاں جی، ارسلان، جنے وی اکمل، علی نواز، قاسم، جنے وی ساڈے ویر اس کبڈی نال جڑے نیں، ساریاں دا شکریہ ادا کرنے آں، جنہاں کہ ودھ چڑھ کے محنت کر کے اس ایونٹ نوں کامیاب کیتا۔ تے ساڈے مہمان جیہڑے مٹھو سندھی صاحب، عدیل مستری صاحب، اجمل ریاض صاحب، الیاس سندھی صاحب، اوہناں دے نال علی شیر کھوکھر صاحب، عمران کھوکھر صاحب، ہاں جی، جانی، ہاں جی، جانی ملک، رمضان جانی دا وی شکریہ ادا کرنے آں۔ ساڈے اج دے ایونٹ دا ایہہ فائنل دا مہمان خصوصی اے۔ ہاں جی، چودھری منظور عباس بروہا صاحب، ایہہ ساڈے اج دے مہمان خصوصی نیں۔ سارے مہماناں دا شکریہ ادا کرنے آں۔ ہاں جی۔ لقمان دی کبڈی۔ لو جی، اجے تیکر پورے ٹورنامنٹ تے کوئی جپھا نہیں لگا لقمان نوں۔ ایس ٹائم میدان دے وچ چٹو بٹ، چٹو بٹ لگا ودھ کے کردا کوشش۔ لقمان دے نمبر کھاتے جوڑدا ہویا۔ تناں میچاں دے وچ کوئی جپھا نہیں لگیا۔ ہاں جی، ایہہ لقمان منڈا سوہنا کبڈر، سوہنی کبڈی کھیڈی منڈے نے۔ علی شیر چٹھے دے نمبر کھاتے نمبر جوڑدا ہویا۔ اگلی کبڈی کیہڑا پائے گا؟ ہاں جی، ہندیاں دے کول آ جاؤ بئی، میرا بھرا جیہڑا کہ میچ ہاں جی، ارسلان سندھو، ایس ٹائم ارسلان سندھو دی کبڈی پے گئی۔ ماواں کردیاں دعاواں رب اگے، پت بن جے چیمپیئن شوا ربا۔ ایہہ تاں ویکھو بئی، کیہڑا منڈا چیمپیئن بنے گا، کیہڑا منڈا ودھ کے کرے گا کوشش۔ چٹو بٹ ودھ کے کردا کوشش۔ چٹو بٹ لگاتار جپھے ماردا ہویا۔ ایہہ تاں میدان دے وچ استاد عاشق صاحب جاپھی دا نمبر اے، جاپھی دے نمبر کھاتے جوڑدا ہویا۔ عامر ملک دی کبڈی، دین محمد ملک دا صاحبزادہ، ٹاپ the کبڈر، کہ میدان دے وچ نکھیڑے ہون دی گل ہووے گی تے لانگاں پٹ پٹ ملی ہوندی اے گراؤنڈ کھلاڑیاں دی۔ ہاں جی، ڈبل ٹچ نمبر عامر ملک دے نمبر کھاتے جوڑدا ہویا، سوہنا نمبر جوڑیا، ڈبل ٹچ۔ ہاں جی، وقاص بٹ the اشارہ تے نمبر جیہڑا، ہاں جی، رمضان جانی ولوں میرے واسطے 500، حوصلہ افزائی دا شکریہ۔ رمضان جانی صاحب، ساڈا وی اج the final دا مہمان خصوصی، شکریہ ادا کرنے آں بھرا دا، ملک رمضان جانی دا۔ کھلو جا۔ ہاں جی، میچ تھوڑا رہ گیا، پینے پینے آں، چاہ پینے آں، سارا کجھ، کوئی گل نہیں۔ اگلی کبڈی پاؤن واسطے آئی، ہاں جی، بھٹہ دا پتر ببر شیر، تے اٹھ کے کبڈی ببا بھار ہو گئی، اچیاں اڈاریاں اڈار ہو گئی، بلے بلے ہو گئی۔ دھن دھن مترو، راجے کھیلے جیہڑے ایہنوں سیگے ملدے، اوئے اوہ وی ایہنوں اڈ گئے نیں من مترو۔ رمضان بٹ بئی، ہائے ہائے، آ جا رمضان، اے مٹھو سندھی صاحب ولوں آ جا بئی، انعام لے۔ آ تیرے والد صاحب نے وی اج آ جیب چ ہتھ پا لیا ای، آ ویکھ پیسے تیرے انعام دین لگا ای۔ ہاں جی، ہاں جی، لو جی، مٹھو سندھی صاحب، اجمل ریاض صاحب، مستری، ہاں جی، عدیل مستری صاحب، آؤ لا پچھاں انعام لے یار، نہیں چاہیدے، پھڑ پیسے پھڑ، اینی مہنگائی وچ۔ ہاں جی، لو جی، ادھروں چٹو بٹ نمبر اپنے کھاتے جوڑدا ہویا، سوہنا نمبر جوڑ گیا۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان آدم عتیق بھٹھے والا، تے کر کے یاد خدا نوں ریڈر لیندے متھا ٹیک۔ آ جے جاپھی پکڑ بنائی دا تے ریڈر دی اے بریک، جتھے ریڈاں پیندیاں، اوہ دھرتی چ پیندے شیک، ننگے پنڈے چمکدے، ساری دنیا لیندی ویکھ۔ آدم میدان وچ عتیق دی کبڈی، بھٹھے نواب دے۔ آدم چار ببر شیر کول تیار، ڈبل ٹچ نمبر جیہڑا وقاص بٹ the اشارہ تے نمبر جیہڑا عتیق دے نمبر کھاتے جڑدا ہویا۔ اگلی کبڈی نوجوان آئی ببر شیر پورے ٹورنامنٹ دا۔ علی باجوے دا ویر، جنے جپھے لاوے اوہنے 500-500 عدیل مستری ولوں ملن گے جی۔ علی باجوہ، ہاں جی، علی باجوہ دا بھرا، ہاں جی۔ جنے جپھے مارے اوہنے 500-500۔ لو جی، ایدھروں ویکھو بئی، ہائے ہائے، چٹو بٹ لگ گیا ای۔ ایہہ کیہنوں؟ ڈومنے دی کھکھر نوں ہتھ پا لیا۔ آ ڈومنے نوں، ہاں جی، پھیر لیا، کوئی گل نہیں، ٹھیک ہے۔ ہاں جی، آ جا وی، آ جا، آ جا، آ جا، آ جا میرا بھرا چٹو بٹ۔ ہاں جی، سیمی فائنل وی کامیاب کروایا مقبول پور نوں۔ چٹو بٹ پورا اوپن ہون دا اپنا وی دسیا، حق ادا کر دتا منڈے نے، تگڑا منڈے نے سٹامپ لائے۔ ہاں جی، ایدھروں لو جی، عدیل مستری ولوں، ہاں جی، مٹھو سندھی ولوں انعام، حوصلہ افزائی دا شکریہ۔ ہاں جی، ساڈا ویر عمیر جوگو والیا، سیہوال توں، خوش آمدید، جی آیاں نوں کہندے آں ویر نوں۔ ہاں جی، بہت بہت شکریہ بھرا دا۔ جلیبی کھاؤ تسی۔ ہاں جی، لو جی، ایدھروں کبڈی دے اتے۔ ہائے، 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 گٹ پھڑیا چندی۔ چاند، چاند، چاند۔ بس کر، بس کر۔ بس، بس، مینوں پتہ سی تیری لگ بڑی اے، تاں میں تینوں ڈک دتا، مینوں پتہ سی ہندے گول آ گئے نیں۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے نوجوان ودھدا ہویا میدان دے وچ رمضان بٹ ببر شیر تگڑیاں کبڈیاں پا گیا فائنل دے وچ۔ بھاول باجوہ، جنے ساہ پاوے، ہر ساہ دا 1000۔ ہے ہی کوئی نہیں۔ ہے وے۔ بھاول باجوہ، جنے ساہ ون کرے اونے 1000 روپیہ، 1000 ہر ساہ دا۔ لو جی، ارسلان سندھو، اکمل ریاض، آ میاں ریاض دا صاحبزادہ، آئے ہائے، اللہ پاک تیری خیر کرے، سپر سٹار منڈا بنے گا، پورا بنے گا وے، پوری محنت کردا۔ ایٹم، آئے ہائے، آ گیا اے عدیل، آ گیا اے عدیل، ہائے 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 ہائے، آ میاں ریاض دے منڈے نوں خوش ہو گئے، اکمل نوں حوصلہ افزائی دا شکریہ ادا کردے۔ اجمل ریاض وی گیا اے اپنے ویر نوں، ہائے ہائے، اتوں بئی تیرا نام عمران کھوکھر، علی شیر کھوکھر، نوٹاں دی برسات۔ ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے آں۔ عمران کھوکھر صاحب، 13 انعام دتے، شکریہ ادا کردے آں۔ علی شیر کھوکھر صاحب، شکریہ ادا کر سارے ویراں دا۔ ہاں جی، عدیل مستری صاحب، 1000 روپیہ بئی۔ ایدھر انعام لے بئی، مٹھو سندھی صاحب ولوں وی انعام لے۔ ہاں جی، مٹھو سندھی ولوں وی انعام لو جی، جیہڑا نکل کے آیا جاپھی۔ ساہی۔ کون آیا؟ اکمل آ بئی، بھج گیا، بھج گیا۔ لو جی، ایدھر نوجوان دی کبڈی پے گئی، کبڈی پے گئی کہ اٹھ کے کبڈی بابا بہار ہو گئی، اچیاں اڈاریاں اڈار ہو گئی، بلے بلے ہو گئی، دھن دھن مترو۔ راجے کھیلے جیہڑے ایہنوں سیگے ملدے، اوہ وی ایہنوں اج گئے نیں من مترو۔ کوئی گل نہیں، کوئی گل نہیں۔ ہاں، عبادت کر، عبادت کرن دے نال گل بندی اے کسے دی۔ اج بندی اے 5000 دا جپھا جی، ایہنوں 1000 دا، ایہدا 1000 دا جپھا ای۔ ہاں جی، عدیل مستری ولوں 1000، 1000 لے گیا، لے گیا۔ آ ایدھر پیر ویکھنا۔ ہاں جی، وقاص صاحب، کیہدا نمبر؟ ساہی the number. بچ گیا جی 1000۔ آ ساہی آ جا، آ جا بھائی، آئی۔ پرویاں دا منڈا سلطان، آ دلیر کبڈر۔ عدیل صاحب، منڈے نے بہت تگڑیاں کبڈیاں پائیاں۔ عدیل صاحب، عدیل مستری صاحب، منڈے نے بہت تگڑیاں کبڈیاں پائیاں دوواں میچاں دے۔ اودھروں لے انعام۔ ہاں جی، بہت تگڑیاں کبڈیاں پائیاں منڈے نوں۔ اینا 20-25 ہزار روپیہ ونڈ دتا تے بہرحال کوئی گل نہیں، فرق نہیں پیندا۔ آئے انعام، او لے ہور ایتھے۔ چل۔ ہیلو، اودھروں منڈے دی کبڈی پے گئی تے موہرے کھڑ کے حوصلہ کر کے بھوتریا ساہن سنگھاں توں پھڑ کے، او تھبی لا کے کسے کسے نوں وال آؤندا ڈیگن دا۔ راجے کھیلے نیں پنجابی، جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ راجے کھیلے نیں پنجابی، جگرا رکھدے کوڈی کھیڈن دا۔ لو جی، ایدھروں کبڈی نوجوان دی پے گئی تے جت ہار کھیڈ دے پہلو ہوندے دو جی۔ او جیہڑے ہس ہس کھیڈن، سٹار ہوندے او جی۔ سدا جت نال جیہڑے ہار نوں وی جاردے۔ نعرہ حیدری۔ لو جی، میچ ختم۔ جیہڑا مقبول پور والیاں میچ ون کر لیا، مبارکباد پیش کرنے آں۔ 417 دے وچ ساڈا ویر عمیر جوگو والیا ٹورنامنٹ کرا رہیا، جیہڑے کہ 10 تریک۔ تاریخ اگلے مہینے دی 10 تاریخ نوں ٹورنامنٹ ہو رہیا۔ چار کلب ہون گے جی، جیہڑے کہ 75 کلو بھار دے ٹاپ دی کبڈی ہوئے گی 10 تاریخ نوں۔ سارے ویر نوٹ کر لو، سب ویر اوتھے پہنچ کے انجوائے کرو کھیڈ نوں۔ ایس ٹائم ساڈا ویر جوگووالی جیہڑا کہ ایہہ اعلان کرا رہیا کہ 10 تاریخ نوں سیہووال 417 دے وچ ٹورنامنٹ ہو رہیا، جیہڑا کہ 10 تاریخ نوں چار کلباں دا 75 کلو بھار دا میچ ہون گے جی۔ مہربانی، بہت بہت شکریہ سارے ویراں دا۔ کیہڑا؟ نسلی کتا پال کے رکھے۔ ہاں جی، سگرٹ چھڈ۔ فرمائش آئی اے جی، فرمائش آ گئی۔ ہاں جی، شعر دی فرمائش کیتی گئی اے۔ بندے دی سگرٹ چھڈ، حقہ رکھ۔ سگرٹ چھڈ، حقہ رکھ، دل اپنے نوں سکا رکھ۔ دوغلے یار تے چنگا اے جانی، او چنگی نسل دا کتا رکھ، چنگی نسل دا کتا رکھ۔ دوغلے یار تے چنگا اے جانی، چنگی نسل دا کتا رکھ۔ ہاں جی، وقاص صاحب، ایہہ 500 لے لیا اپنا۔ لے لو جی۔ ریفریاں واسطے 500-500۔ ہاں جی، عدیل مستری صاحب، شکریہ ادا کرنے جی بہت بہت۔ ساڈا ویر مٹھو سندھی صاحب، الیاس سندھی صاحب تے عمران کھوکھر صاحب، علی شیر کھوکھر صاحب۔ ہاں جی، آہ ڈھولیاں نوں وی کوئی تھوڑی جیہی حوصلہ افزائی اگر کر دیو، اینے روپئیے دتے نیں ساڈے ویر ڈھولیے۔ آ ڈھولیا، اوئے آ جا ہن کتی اوہناں، ہن آ جا، میں تینوں کوئی سیوا کراواں تیری، آ جا۔ ہیں؟ کیمرہ مین تے بندے، چلو اوہناں نوں دے۔ ہاں جی، کیمرہ مین نوں حوصلہ افزائی کر دیو، مہربانی۔ بہت بہت شکریہ ویراں دا۔ عدیل مستری صاحب، وڈا دل تہاڈا، اللہ پاک تہاڈی خیر کرے۔ جیہڑے سپورٹس مین نوں، چلو ایہناں نوں کوئی تھوڑا بہتا۔ کیمرہ مین جنا کہ لائیو تہاڈا ایہہ میچ چلنا اے، ایہہ تسیں 15 سالاں نوں وی کڈھ کے یوٹیوب توں ویکھ سکدے او۔ ایہہ کیمرے دی اکھ وچ قید ہو گئی گل۔ ہاں جی، عدیل مستری صاحب، 500-500 روپیہ ریفریاں نوں وی دتا تہاں، بہت بہت شکریہ۔ ڈھولیاں نوں وی 500-500 دتا، شکریہ۔ ہن ساڈے ویر جیہڑے آ کیمرہ مین اے ساڈا کول بھرا کھلوتا، ایہدی وی حوصلہ افزائی کیتی جائے گی۔ ہاں جی، بہت بہت مہربانی، شکریہ سارے ویراں دا۔ ہاں جی۔ گلاں میں اوقات توں ودھ کے نئیں کردا، گلاں میں اوقات توں ودھ کے نئیں کردا، جو نہ کر سکاں اوہ وعدہ نئیں کردا۔ تے اسماناں تے اڈن دا بڑا ای شوق اے، ہاں جی، پر کسے نوں سٹن دا ارادہ نئیں میں کردا، پر کسے نوں سٹن دا ارادہ نئیں میں کردا۔ لو جی، میچ اپنے اختتام تے پہنچیا۔ زلفی صاحب، آ جاؤ، میرے کول لاگے آ جاؤ۔ جیہڑا بیسٹ ہویا اوہنوں انعام دئیے اپنا، جیہڑا کہ انعامات دی اجے دی تقسیم شروع کریے۔ آ میرے کول آ جاؤ۔ ہاں جی، ارسلانی صاحب، اپنا زلفی صاحب، ہاں جی، قاسم صاحب، اپنا اکمل صاحب، سارے پلیئر جیہڑے نیں ایتھے میرے کول آ جاؤ۔ کمیٹی دے جنے نمائندے نیں اپنے، ایتھے انعامات تقسیم کیتے جان جی۔ مہربانی، شکریہ جی۔ اوئے دسو یار۔ آ ہن تہانوں تھلے ای ہونا پینا۔ ایہدے تھلے نہ آ۔ بس مک گیا۔ اک شعر ماڑا جیہا۔ اک شعر بس۔ انعام؟ نئیں، نئیں، میں ویسے اک شعر پڑھنا چاہندا۔ لو جی، انعامات تقسیم ہون لگے آ۔ ساڈے مکھ مہمان مٹھو سندھی صاحب، اوہناں دے نال عدیل مستری صاحب انعام دین لگے آ۔ بھئی اپنا اپنا انعام وصول کرو۔ کہ شعر ہے کہ نصیب دے شیشیاں نوں سوہنا کرم دے نال آفتاب کردا، کدی اوہ ککھاں نوں محل چاڑھے، کدی کنڈے گلاب کردا۔ گدا نوں اوہ بادشاہ بناؤندا، اوہ منگتیاں نوں نواب کردا۔ فاروقی اوہ بے حساب دیندا، کدی وی نہیں اوہ حساب کردا۔ فاروقی اوہ بے حساب دیندا، کدی وی نہیں اوہ حساب کردا۔ بھائی اپنے اپنے انعامات وصول کرو، انعامات تقسیم ہون لگے آ۔ بھائی لاگے لاگے آ جاؤ۔ بیسٹ جاپھی۔ ایتھے کرو، ایتھے۔ آہ لائیو چلن ڈیا بھائی، ایتھے سامنے۔ ایتھے آؤ۔ آہ لائیو چلن ڈیا، ایتھے آؤ۔ ٹھیک ہے، ایتھے۔ بھائی ایتھے آؤ۔ بھائی مٹھو، ایتھے آؤ ذرا۔ ہاں جی، مٹھو بھائی سندھی صاحب، اوہ تشریف لیاؤن اور ساڈے عدیل مستری صاحب 413 والے، اوہ ایتھے آؤن لگے سٹیج تے اور ایہناں نوں حوصلہ بلند، سینہ چوڑا پٹ دا، ایویں نہیں تے پنڈ پنڈ رولا پٹ دا۔ چٹو بٹ اپنا نام وصول کرے، بیسٹ جاپھی چٹو بٹ۔ چٹو بٹ آ گیا بھائی۔ آیو استاد جی، ایتھے آیو، انعام دیو۔ لو جی، چٹو بٹ بیسٹ جاپھی اپنا نام وصول کردے ہوئے اک واری زوردار تاڑی مار دیو میرے ویرو۔ چٹو بٹ واسطے تاڑی مار دیو۔ ایدھر منہ کر بھائی، ایدھر سامنے۔ ایتھے سامنے آؤ بھائی، اوہ لائیو چلن ڈیا۔ ہاں جی، ایتھے کیچ کیتی جا رہی ہے ہر گل، جیہڑا کہ ایہناں دا بہت بہت شکریہ۔ آ جا وی علی شیر، امتیاز لارے دا ببر شیر، پوری تکنیک والا منڈا۔ ہاں جی، اس توں بعد زلفی نام لو جی۔ کیہدا؟ علی شیر توں بعد بیسٹ ریڈر دا انعام دتا جا رہیا ساڈے ویر نوں۔ رمضان بٹ بیسٹ ریڈر۔ آ جا وی آ جا رمضان بٹ۔ تکڑیاں کبڈیاں پاؤن نوں، کمنٹیٹراں نوں، ڈھولیاں نوں، ریفریاں نوں، ساریاں نوں بہت بہت شکریہ تہاڈا۔ اس ایونٹ دے وچ لقمان واسطے تاڑیاں کھل کے مار دیو۔ ہائے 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 ہائے۔ تہانوں پہلاں جدوں پہلی کبڈی پائی سی، اودوں ہی میں دسیا سی، پھڑن لگا، ایدھر نوں منہ کر۔ اک جپھا نہیں لگیا پورے ٹورنامنٹ تے۔ علی شیر چٹھے نوں وی اک جم کرے جی۔ عامر ملک بھج کے ایدھروں نہیں آ، ایدھر، ایدھر آوے۔ اسیں آہ سٹیج کاہدے لئی انج بنایا؟ بھار والا منڈا جیہڑا چشتی اے، سوہنا منڈا کھیڈدا۔ ہاں جی، آ دیو جی چشتی صاحب، اودھروں نام لو، ایدھر نوں کیمرے نوں کر لے۔ علی اکبر صاحب، ہاں جی، مٹھو سندھی صاحب دا صاحبزادہ، اللہ پاک لمی زندگی کرے، نیک بنائے۔ تاڑی مار دے جی، بچے دے ہتھوں انعامات تقسیم کیتا گیا۔ ہاں جی، مٹھو سندھی صاحب دا ایہہ پتر ہے، اللہ پاک ایہدی لمی زندگی کرے، نیک بنائے۔ ہاں جی، ہاں جی، ایہہ اکٹھے ہی پھڑا دیو۔ آ جاؤ مقبول پور والے سارے وی لائن چ آ جاؤ، نکی ٹیم والے۔ ہاں جی، بلی بھٹی آ بئی، چاند ملک آوے، اسد آوے بئی۔ ہاں جی، زین سیال، ہاں جی، طیب، ہاں جی، طیب آوے جی، رحمان۔ مان سنمان کیتا جا رہیا ایس ٹائم۔ رحمان جٹ، سلطان جٹ، طیب، اسد تے زین سیال میڈل پائے جا رہے نیں زلفی ولوں۔ وسیم چیتا، آ جاوے وسیم۔ سوہنی کبڈی وسیم دی۔ ایس ٹائم انعامات تقسیم کیتے جا رہے نیں۔ اس توں فوراً بعد بھٹھے نواب دی ٹیم آوے، اوہناں دا کپتان۔ میں کل گروپ تے میسج کی کیتا سی کہ پہلے اکمل آوے۔ سینڈ کرتی اک بندے دی۔ اکمل آوے۔ اوہ شاید تیری سی۔ اوہ تصویر صحیح نہیں آئی، بس جیہڑیاں آئیاں سی میں ساریاں سینڈ کر دتیاں۔ آ جا وی بھٹھے والیا کپتانا، مولوی وسیم کوچ بئی۔ ایس ٹائم بہت سخت کوچ ساڈے اس علاقے۔ جیہڑا کہ ودھ چڑھ کے ساڈے اس علاقے دا مان اے۔ ساڈی ماں کھیڈ کبڈی نوں بہت ترجیح دیندے نیں تے اپنا بے لوث خدمت اس کبڈی واسطے پوری زندگی جیہڑا کہ سیوا دے لاندے ہویاں ساڈا ویر مولوی وسیم بھٹھے والے دا ناں پورا۔ اللہ پاک خیر کرے، اللہ پاک صحت تندرستی دیوے ساڈے اس ویر نوں۔ اس طرح ودھ چڑھ کے بئی ایہناں دی کبڈی والیاں دی خدمت کردے رہن۔ شکریہ ادا کرنا مولوی وسیم صاحب۔ اس توں بعد آوے جی مقبول پور دا کپتان آوے۔ آ جاؤ بھائی، آ جاؤ۔ عامر ملک آوے بئی، مقبول پور دی ٹیم دا کپتان۔ اکمل تے عامر۔ ہاں جی، اکمل تے عامر ملک، ایہہ وی کپتان نیں بئی، اپنی اس ٹیم نوں ون کرایا۔ بہت بہت شکریہ ساریاں مہماناں دا۔ ہاں جی، مٹھو سندھی صاحب، الیاس سندھی صاحب تے اپنا عدیل، اوکے جی، اوکے۔ ہاں جی، مستری صاحب، اجمل ریاض صاحب، ایہناں ساریاں، عمران کھوکھر، علی شیر کھوکھر صاحب، شان جٹ صاحب، ایہناں ساریاں مہماناں دا بئی شکریہ ادا کردے۔ جانی، رمضان جانی دا وی شکریہ ادا کردے آں، جنہاں کہ ڈھیراں انعام دتے اس ایونٹ نوں کامیاب کرن واسطے۔ ایہدے نال ہی زندگی رہی تے فیر ملاں گے۔ مٹھو سندھی صاحب دی میں اگر گل کراں، جیہڑا کہ بابا منگھی شاہ سرکار جیہڑا ٹورنامنٹ ہویا، اوہدے تے وی 40-50 ہزار روپیہ خرچہ کیتا، اپنی جیب دے وچوں 50 ہزار روپیہ لایا تے اگوں وی اعلان کرایا ساڈے ویر نے۔ اللہ پاک ایہدی زندگی کرے، حیاتی کرے، زندگی دے نظارے ایہو ہی کھیڈاں کھوڈاں دے وچ جیہڑے بندے لاندے نیں، اپنا مایا لاندے نیں، ایہناں سارے ویراں دا شکریہ ادا کردے آں۔ عدیل مستری صاحب، تہاڈا بہت بہت شکریہ، تاڑی مارو جی۔ ہاں جی، ایہناں مہماناں دے نال بہت بہت ایہناں دا شکریہ۔